بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ اچھا جی، سب توں پہلے سب نوں السلام علیکم۔ چارے کوہ جتھے آؤ تے دراز پائیے۔ ایتھے سٹیج تے پہنچو جی۔ عرفان والا صاحب نظر آ رہے نیں، شہباز بندیشہ صاحب، عمران بایا جٹ صاحب آ گئے نیں۔ چوتھا کون اے جی؟ بالو بھائی، ایدھر آؤ، اپنا چارے کوچ بیٹھے نیں، اوہناں دے کول آؤ، گل نوں اگانہہ ٹوریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ جیندے ادب توں اکھیاں بند ہو ونجن، جیندے ذکر دا عین اصول اے کائنات دی ملکہ فاطمہ زہرا، جیندا عرش تائیں ناں مقبول اے، تعظیم جیندے لئی اٹھنا میثم رہیا سرور دا معمول اے۔ اس ہستی دی کے شان دساں، جیندا لقب ہی پاک بتول اے۔ شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا کہ سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے، جو حوراں ملائک تے غلماں دا خالق، جو ہر نوری ناری تے انساں دا خالق، او جنگل پہاڑاں تے شہراں دا مالک، او دریا سمندر تے لہراں دا مالک، مکاناں دا مالک، مکیناں دا مالک، او سب آسماناں زمیناں دا مالک، خلیل اے، ذبیح اے یا موسیٰ کلیم اے، او سارے کریماں توں وڈا کریم اے۔ جیہڑا اوہنوں لبھے ضرور اوہنوں ملدا، اوہدے حکم باجھوں تے پتا نہیں ہلدا۔ او پتھر چ موجود کیڑے نوں پالے، جیہدا کوئی نہیں اوہنوں وی دیوے سنبھالے۔ اسانوں تے ساغر بس اتنا پتا اے، او تیرا خدا اے، او میرا خدا اے۔ تمام تعریفاں اس پاک پروردگار دی ذات مبارکہ واسطے۔ او بھائی، تہانوں پہلاں دکھاؤنی آ بھئی آہ دیکھ لو، چار ناں لکھے آ۔ آ جاؤ جی، چوتھے کون جی؟ عتیق ورک صاحب۔ آ جاؤ جی ورک صاحب، سانجھا پنجاب کبڈی کلب والیو۔ آؤ جناب، تسی 6.5 دا خود لایا ہی، بلکہ 5.5 دا خورے لایا ہی۔ تے ہاں، 5.5 دا ایہناں نے سٹیٹس لایا ہی، میرا خیال 5.5 اتھوں نکلے آ۔ خوش آمدید حاجی تصور گجر صاحب، بڑی مہربانی، 249 والے گگو والے جناب نوں جی آیاں نوں۔ ایہہ جناب چوہدری محمد سرور گجر میموریل کبڈی کپ، چیف آرگنائزر چوہدری محمد صفدر گجر، ہانگ کانگ۔ اور جناب جی، بسم اللہ۔ ننکانہ صاحب کبڈی کلب، چوہدری عرفان والا صاحب اور مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب، استاد فاروق گجر، مہربانی کر کے پہلا میچ واسطے سانجھا پنجاب کبڈی کلب استاد عتیق ورک اور چوہدری شہباز علی مدیشہ صاحب، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب۔ اور اک گل جیہڑا بڑا ضروری اعلان اے کہ چلدے میچ وچ وی کسے پلیئر تے بام اگر ثابت ہوئی تے بچے توں، اس نوجوان توں ایہہ قسم چکائی جائے گی۔ گل اوہدے تے، اوہدے نیاں تے ہوئے گی کہ اوہ سچ بولدا اے کہ کی۔ اور دوسرا، جیہڑی سیلون بام اے، سپیشل صرف درداں واسطے جیہڑی ہوندی اے، اگر اوہ وی کسے نے استعمال کرنی تے ساڈے ریفری، ٹیکنیکل آفیشل اوہدے نال گل کر کے تسی استعمال کر سکدے او۔ بڑی مہربانی۔ مہربانی۔ اوہناں دا شکریہ۔ چوہدری عتیق ورک صاحب، مہربانی کرو۔ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب اور جناب حاجی خورشید عالم سندھو صاحب، سانجھا پنجاب کبڈی کلب دے ساڈے سپانسر، اوہناں دا شکریہ، مہربانی، بہت thank you, مہربانی جناب جی۔ لو جی، سپورٹس نواں لاہور، ایہناں واسطے سپیشلی ساڈے چوہدری سلمان فیاض وڑائچ صاحب، اوہناں دے ولوں ایہناں نوں 20,000 روپیہ جیہڑا مل چکیا اے، ایہناں دا شکریہ، مہربانی۔ اور اوہناں نے اعلان کیتا اے، چوہدری عرفان والا صاحب جیہڑے ننکانہ صاحب کبڈی کلب دے کوچ نیں، اوہناں واسطے اور کبڈی دا عشق یوٹیوب چینل، اوہناں واسطے 50-50 ہزار روپیہ۔ انشاءاللہ تعالیٰ جیہڑا ڈاکٹر مبشر سبحانی، چوہدری نذیر سبحانی گجر، اوہناں دا جیہڑا میچ ہو رہیا اے فروری دے وچ، اودوں 50-50 ہزار روپیہ دتا جائے گا۔ بڑی محبت جناب، مہربانی۔ اور اوہدے نال انشاءاللہ تعالیٰ اوہناں نے ساڈے واسطے وی 50 ہزار روپے دا آکھیا اے۔ Thank you, مہربانی جناب۔ حاجی چوہدری سلمان فیاض وڑائچ صاحب، پنڈ پپناکھا، ڈسٹرکٹ گوجرانوالہ۔ Thank you, مہربانی۔ لو جی، پہلے میچ واسطے مہربانی کرنی، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب ورسز سانجھا پنجاب کبڈی کلب۔ مہربانی کریا جے، پہلے دوویں کلب جیہڑے نیں جلدی گراؤنڈ چ آ جاؤ۔ پہلے میچ واسطے دوویں ٹیماں۔ چوہدری بھالو صاحب، بڑی مہربانی، تہاڈا بہت زیادہ شکریہ، بڑی ذمہ داری نال اس خوبصورت ایونٹ نوں تسی ترتیب دتا، تہاڈا بہت زیادہ شکریہ، مہربانی، thank you. والے پڑھی جاواں۔ جیون لائی لگ زمانہ منگدا اے، گھر گھر لگی اگ زمانہ منگدا اے۔ پیراں تھلے رول کے عزت دوجے دی، عزتاں والی پگ زمانہ منگدا اے۔ کہ میں تہذیب تمدن واں تے میں قدراں دی جان، میں شاعر درویش آں لوکو میرے نال جہان۔ بھائی، آہ جیہڑے موٹر سائیکل اتے چاڑھ لیندے نیں دریاں، اوہ قالیناں دے اتے سکوٹر کھلار چھڑے جے۔ گھر کدی ایداں کیتا جے؟ یار، حد لگی پئی۔ او بھائی، ہیلو، آہ سکوٹر کیہدا پرلا؟ جیہدیاں قسطاں وی نہیں اجے دتیاں۔ چلو یار، چلو سکوٹر لے جاؤ۔ او بھائی، ایدھر سٹینڈ بنیا، اوتھے ذمہ داری نال تسی 50 روپے دے کے ایتھے ڈھکن لوا لیا جے، جاں کوئی ایویں اوہ پتہ جے نا، جیہڑا پلگ ہولڈر اے، اوہ وی اوہناں مہنگا کر چھڈیا۔ اوہ کلا لتھ گیا تے کنے دا اوہ؟ عزت وی گئی تے نالے اپنا ہولڈر وی گیا، رات نوں لبھنا وی نہیں۔ مہربانی کرو۔ ایہہ نہیں، ایہہ کل دے نیں۔ ایہنوں لکھاں سلاماں نیں۔ ایہدی خیر ای۔ مہربانی۔ شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا کہ سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے، جو حوراں ملائک تے غلماں دا خالق، جو ہر نوری ناری تے انساں دا خالق، اوہ جنگل پہاڑاں تے شہراں دا مالک، اوہ دریا سمندر تے لہراں دا مالک، مکاناں دا مالک، مکیناں دا مالک، اوہ سب آسماناں زمیناں دا مالک، خلیل اے، ذبیح اے یا موسیٰ کلیم اے، اوہ سارے کریماں توں وڈا کریم اے۔ جیہڑا اوہنوں لبھے ضرور اوہنوں ملدا، اوہدے حکم باجھوں تے پتا نہیں ہلدا۔ اوہ پتر چ موجود کیڑے نوں پالے، جیہدا کوئی نہیں اوہنوں وی دیوے سنبھالے۔ اسانوں تے ساگر بس اتنا پتہ اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ اج دی اس انتظامیہ نوں سلام اے، جنہاں نے پنجاب لیول دا بہت وڈا انتظام کیتا اور چوہدری محمد سرور گجر میموریل کبڈی کپ کروا کے اس عبدالحکیم ڈسٹرکٹ خانیوال دی دھرتی تے پوری دنیا دے تگڑے کھڈاری، جیہڑے پاکستان دے اوہ کھڈکار، باہر دے دیشاں دے وچ پرفارم کرن والے کھڈاری انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد پہنچن گے۔ میں ریکویسٹ کر رہیا، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب اور اوہناں دے مد مقابل انشاءاللہ تعالیٰ سانجھا پنجاب کبڈی کلب، چوہدری عتیق ورک صاحب، مہربانی کرنی اے، دوویں ٹیماں ذرا گراؤنڈ دے وچ لے کے آؤ۔ مہربانی کرو جناب چوہدری شہباز علی بندیشہ صاحب، مہربانی کرنی۔ بھائی، ایہناں نوں روکیا جے اوئے۔ لو جی، قصیدہ پیش کرو، ماشاءاللہ۔ اک واری مائیک تے آکھنا وی جنے وی بھائی ہیگے آ، سارے عزت نال آپدے آپدے موٹر سائیکل سڑک توں پرے کر لین۔ ایتھے کول موٹر سائیکل کوئی نہیں۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج جنے ویر قالیناں دے اتے موٹر سائیکل چاڑھی کھڑے نیں، اپنے کمیٹی طرفوں اعلان اے کہ اپنی عزت واسطے چ ہے تے تمام موٹر سائیکل جیہڑے نا پچھے کر لو۔ ایہہ موٹر سائیکل جنے وی اگے تسی لیا کے کھڑے کیتے نیں، تہانوں بڑی عزت دے نال اور احترام دے نال گزارش ہے کہ ایہہ موٹر سائیکل سٹینڈ بنیا، اوتھے ذمہ داری ہوئے گی تہاڈے موٹر سائیکل دی، ریسپانسبلٹی ہوئے گی سٹینڈ آلیاں دی۔ ایتھے اگر موٹر سائیکل کسے دا ہو گیا، اسی خود وی چک لیا تے اسی تہانوں موٹر سائیکل نہیں دیواں گے۔ کس وجہ توں کہ تسی اگر ساڈے نال تعاون نہیں کرو گے تے اسی قطعی وی تہاڈے نال تعاون نہیں کرنا۔ مہربانی کرو، ایتھوں موٹر سائیکل سٹینڈ تے لے کے جاؤ، ورنہ اسی خود چک کے لے جاں گے، موٹر سائیکل تہانوں نہیں ملے گا۔ جی مہربانی۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ اوہ پت پنجاب دا آ گیا، اوہ چل وی گیا۔ اوہ کی کھلاتا جے۔ جی، خانیوال توں جناب ساڈے ببر شیر ویٹاں دی کبڈی دا بہت وڈا نام جناب رانا حفیظ صاحب تے پت پنجاب دا استاد کاکا گجر، اپنے وقت دے چنگے کھڈار، اپنے وقت دے چنگے پروموٹر۔ اج کل ماشاءاللہ ایہناں نوں موٹر سائیکل انعام مل رہے نیں، ہن وی مل رہے نیں جی۔ سبحانیاں نے انشاءاللہ تعالیٰ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، اوہناں دے میلے توں موٹر سائیکل انعام مل رہیا اے۔ بھائی، دوویں ٹیماں جلدی آ جاؤ، مہربانی کر کے دوویں ٹیماں جلدی گراؤنڈ چ آؤ جی۔ جی، ساڈے اج دی تقریب دے مہمان جناب خان ظفر خان سپاہری صاحب، ملک پاکستان دی عظیم شخصیت جناب نوں جی آیاں نوں۔ چوہدری محمد صفدر گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ چوہدری صفدر گجر صاحب۔ مہربانی جناب، اسپیشل چیف گیسٹ جناب ظفر خان سپاہری جناب نوں جی آیاں نوں، مہربانی، شکریہ۔ جی، مہربانی، شکریہ۔ بہت اچھا استقبال جناب خان ظفر خان سپاہری صاحب، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ چوہدری صفدر گجر صاحب، بڑی محبت جناب، مہربانی۔ اج دی تقریب دے ساڈے اچیچے پروہنے فخر پاکستان جناب ظفر خان سپاہری صاحب، چوہدری حفیظ گجر صاحب، چوہدری حسیب گجر صاحب، ویلکم جناب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری صفدر گجر صاحب، چوہدری حسیب گجر صاحب، بڑی محبت جناب، مہربانی۔ اج دی تقریب دے اچیچے پروہنے، تمام معززین نوں انتہائی احترام نال ویلکم جناب، مہربانی، شکریہ۔ گڈیاں جان دیو نا، کھڑیاں نہ کرو، اگاں لے جاؤ۔ مہربانی۔ کیا بات ہے، کاکا گجر جناب وڈا استقبال کر رہے نیں اپنے دوستاں دا۔ بڑی محبت جناب، مہربانی۔ چوہدری حسیب گجر صاحب، thank you, مہربانی۔ چوہدری صفدر گجر صاحب، جی آیاں نوں، تاڑی مارو یار جے۔ چوہدری صفدر گجر صاحب والے تاڑی مار دیو، اک واری تاڑی۔ چوہدری صفدر گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ آؤ جناب خان اعظم جناب خان ظفر خان سپاہری، اج دی ساڈی اس تقریب دے مہمان، ہمیشہ زندہ دل۔ آیا کاکا گجر، کیا بات ہے، گجر فارم وچ آ گیا۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب خان ظفر خان سپاہری صاحب، اج دی اس تقریب دے ساڈے چیف گیسٹ، بڑی مہربانی، بہت شکریہ، اپنا قیمتی وقت دتا، تشریف لیائے اور اج دے اس خوبصورت کبڈی دے میلے دی رونق، سرپرست اعلیٰ جناب چوہدری صفدر گجر صاحب۔ ہال آف ہانگ کانگ، شکریہ مہربانی۔ چوہدری صفدر گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ بھائی مہربانی کرنی اے، ہر بندہ وچ نہ لگا ہووے، گڈیاں توں علاوہ سارے بندے باہر رہن۔ مہربانی، ایہہ انٹری اے۔ بہت اچھا انٹروڈکشن کروایا ساڈے گجر برادران نے، جیہڑے ساڈے بزرگ جناب چوہدری محمد سرور گجر میموریل کبڈی کپ دے اُتے چوہدری صفدر گجر صاحب، اوہناں دی پوری سنگت دا شکریہ، مہربانی۔ بس کرو، گڈیاں روکو یار، بس کراؤ، پچھے لاؤ ترپالاں۔ چلو ایہہ وی ٹھیک اے گڈی، ایہہ وی مہنگی، ایہہ وی آؤن دیو۔ آئے چوہدری تبو گجر، اللہ جاندا اے۔ جی بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد۔ ہائے ہائے ہائے، تاڑی مارو یار، تاڑی مار دے اک واری، تاڑی۔ چوہدری تبو یار، ہو۔ جی بڑی مہربانی، بہت شکریہ۔ خان ظفر خان سپاری، بڑی مہربانی۔ اج دی تقریب دے مہمان جناب چوہدری صفدر گجر، ببر شیر ساڈے ویر، جنہاں دا لوایا ہویا میلہ گجر برادران دا، بہت ہی تگڑا کبڈی دا میلہ، اپنے بزرگ جناب چوہدری سرور گجر صاحب اوہناں دی یاد دے وچ ہون والا کبڈی دا میلہ، دھرمپورہ عبدالحکیم، ڈسٹرکٹ خانیوال، پاکستان دے چار ٹاپ they kabaddi کلب اج انشاءاللہ تعالیٰ ایتھے شرکت کر رہے نیں۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ بہت وڈا استقبال چوہدری حسیب گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب چوہدری تصور گجر صاحب، چک نمبر 249 گگو منڈی والے، چوہدری تصور گجر صاحب، thank you, مہربانی، شکریہ۔ جناب ظفر خان سپاری، اپنے علاقے دا نہیں، پاکستان دا وڈا نام، جناب دا شکریہ، مہربانی۔ چوہدری صفدر گجر صاحب، اوہناں دی پوری سنگت دا شکریہ۔ بالو بھائی، کیا بات ہے۔ چوہدری حسیب صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد جی۔ چوہدری شہباز صاحب، thank you, مہربانی، شکریہ۔ جناب چوہدری صفدر گجر، ہانگ کانگ، شکریہ، مہربانی، زندہ باد جناب۔ اج دی تقریب دے ساڈے اچیچے پروہنے، thank you, مہربانی۔ تمام معزز مہماناں نوں اسی ویلکم کراں گے، مہربانی۔ قیمتی وقت دتا جناب ظفر سپاری، اج دی تقریب دے ساڈے اچیچے پروہنے، جناب دا شکریہ، مہربانی، thank you, زندہ باد جی۔ اور باہر رہو بھائی چونے آلیو۔ چلو جی، بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد جناب۔ اج دی تقریب دے اچیچے پروہنے، عزت مآب جناب ظفر خان سپاری، بڑی محبت جناب، اپنا قیمتی وقت دتا اور تشریف لے آئے۔ اور خصوصی طور تے چوہدری صفدر گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، مہربانی، زندہ باد جی۔ 1 منٹ ڈھول بند کریا جے، 1 منٹ ڈھول بند کر، 1 منٹ، ایہہ ڈھول کھلارو یار، 1 منٹ۔ بھائی، پہلی پشیمگی ہوئی اے کہ ساڈے اپنے لگدے دوست دا اک موبائل کسے نے لے لیا۔ مہربانی کرنی، موبائل دے دیو۔ اجے کوئی بڑی لمی، اجے تے رش ای نہیں پیا۔ ہو سکدا ڈگا ہووے، تسی پھڑیا ہووے، مہربانی کر کے۔ ایہہ تہاڈے اگے بڑی ریکویسٹ اے، مہربانی کرو۔ او بھائی، بنا بلایاں کوئی بندہ سٹیج تے نہ جاوے۔ جیہنے سٹیج دے اُتے بہاؤنا نا مہمان نوں، گھر والیاں نے آپ بہاؤنا، چوہدری سرور صاحب، صفدر صاحب آپ بہاؤن گے۔ بنا بلایاں سٹیج تے بندہ، کمیٹی ولوں سخت اعلان آ، بڑی مہربانی آ۔ سٹیج دے اُتے کوئی بندہ ویڈیو بناؤن نہ جاوے، بڑی تہاڈی مہربانی آ۔ سٹیج تے کوئی بندہ بنا بلایاں نہ چڑھے، بڑی مہربانی۔ او تیرے موبائل ہن کیہنے دینا پت؟ توں پھڑایا کسے نوں کہ کڈھیا آ؟ تے اپنو اپنے قابو رکھو، ایتھے کئی کجھ نکل جاندا۔ اپنے اپنے موبائل قابو رکھو سارے پروہنے، اپنے بٹوئے وی قابو رکھیو، اک بندے نوں کم پے گیا جے۔ ڈھولی پاسے ہو جاؤ ہن تسی، اوہ ٹب دے کولے چل جاؤ۔ او ویر ہن میں کڈھیا اے، میرے کول تے لے لو، 750 والا جیہا لے لو۔ رانا حفیظ صاحب، اپنو اپنے قابو رکھنے جے سامان۔ آ اک واری اعلان فیر سن لو، سٹیج دے اُتے بنا بلایا کوئی پروہنا نہ چڑھے، بڑی مہربانی آ۔ آ بھائی جال نئیں توڑنا، بڑی مہربانی آ تہاڈے۔ اج وڈے سٹار، وڈے مہمان، وڈیاں ٹیماں، وڈے انتظام۔ اج کہندے دھن دھن بلے بلے ہو جانی اے تے بڑی مہربانی آ پتر۔ آ جال چھڈ کے بہوو تسیں وی۔ آ بندہ اک بھالو ویر، بھالو، اوہ منڈا گھلائیں نا، بچے بہاؤ اوتھے۔ اوہ اپنا منڈا کدھر گیا، کبڈی کھیلدے جیہڑے؟ چل پت، اوہناں نوں بہا بچیاں نوں، اوہنوں کہہ بہہ جاؤ قالین دے اتے۔ او ڈھولی بھائی، او ڈھولی ویر، او ڈھولی ایدھر آئیں نا، کوئی ڈھولی سٹیج تے نہ چڑھے۔ آ جیہڑے پیسے اتوں سٹے آ، اوہ تہاڈے ای سیگے؟ ہجے وی اودھر نوں جھاکن ڈئے جے۔ ہاں جی، گڈیاں باہر، سارے ڈرائیور گڈیاں باہر لے آؤ، بڑی مہربانی۔ جنے وی مہماناں دے ڈرائیور آ، اک واری گراؤنڈ چ آؤن سارے ڈرائیور جی۔ سپاری صاحب، مزہ آیا جی گجر کال کے؟ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ کہندے گراؤنڈ وی سج گیا، سٹیج وی سج گیا، ٹیماں وی وڈیاں، وڈے پروگرام۔ سارے ڈرائیور بھرا جیہڑے مہمان آ نا، گڈیاں باہر سٹینڈ چ لاؤ۔ تے اپنو اپنے موبائل، اپنو اپنے پرس قابو رکھنے آ۔ کوئی بندہ سٹیج تے سیلفی لین نئیں چڑھنا۔ سارے اعلان سن لو۔ حافظ امجد صاحب کدھر گئے آ؟ اوہ صافہ لے جان گے یار۔ اوہ بابا، 2 منٹ فوٹو بنا کے آ جاویں۔ کیا چیز؟ نئیں، چلے جاندے آ۔ میں کی کہنا؟ جی، بڑی مہربانی، بہت شکریہ، خوش آمدید جناب۔ خان ظفر سپاری صاحب ساڈے پاکستان دا فخر، ہمیشہ ویلفیئر دے کماں دے وچ ہر ہمیشہ محبتاں کیتیاں، یاراں دے یار، ایہناں دا شکریہ، مہربانی۔ اور جناب چوہدری محمد صفدر گجر صاحب ہانگ کانگ، چوہدری مکرم گجر صاحب، چوہدری شہباز گجر صاحب، ایہہ ساڈے آرگنائزر نیں، شکریہ، مہربانی۔ چوہدری فیصل گجر صاحب، بھالو بھائی، بہت thank you, مہربانی۔ جناب چوہدری زبیر صاحب، thank you, مہربانی، لاہور توں ایہناں دا شکریہ، مہربانی۔ جناب محمد عمران بھٹی صاحب فرام لاہور، شکریہ، مہربانی۔ چوہدری عدنان بھٹی صاحب لاہور، ملک شہزاد صاحب، خرم قریشی صاحب، جناب ملک محمد نواز اعوان صاحب لاہور، جناب راجہ اچھو فرام میاں چنوں، جناب اوہناں دے نال نال ساڈے ببر شیر ویر حارث بھٹی لاہور، حارث اعوان لاہور، عدنان تارڑ صاحب لاہور اور جناب مرتضیٰ خان پشاور، جناب بھائی امیس عمر، سپیشلی شکریہ جناب ساڈے نارووال توں، بڑی محبت جناب، مہربانی، شکریہ ساڈے تمام معزز مہماناں دا اج دی اس تقریب دے وچ۔ جی آیاں نوں، مہربانی، شکریہ جناب۔ اپنا تعارف کرایا جی، مہربانی۔ میرے نال ساتھی کمنٹیٹر محمد اعجاز پارس، اوہناں نوں اج دی اس تقریب دے وچ اج دے چوہدری محمد سرور گجر میموریل کبڈی کپ دے، جی آیاں نوں، بڑی مہربانی، بہت شکریہ، اپنا قیمتی وقت دتا، thank you, مہربانی۔ جناب خان ظفر خان سپاری صاحب کہ بڑے حوصلے نال ایہہ دنیا میثم، ایتھے ڈھیر خوار دنا ہوندن، ایتھے بیلی گھاٹے دیندے ہن، ایتھے پیار اکثر دا ہوندن، ایتھے کوئی کردار دی قیمت کائنوں، غرضاں دے ڈھیر حیا ہوندن، ایتھے جیہڑا سچ نوں سچ آکھے، مڑ اوسے دے گاٹے پھاہ ہوندن۔ جناب میثم کھوکھر صاحب، اوہ وی جناب خان ظفر صاحب دے بڑے دوست نیں، مہربانی۔ او آرام نال یار، آرام نال بھائی، ہیلو۔ او چلو اوہدے کولے تے آرام نال لے لو، میلہ خراب نہ کرو، لے لو اوہدے توں، وصول کر لو، مہربانی۔ آرام نال لے لو یار، اذان ہو رہی۔ بھائی چوہدری صفدر صاحب آہندے نیں، 1 منٹ ٹھہرو، اک بندے نوں اتے لے کے آؤ بھائی۔ کراں گے۔ مہربانی کر کے کوئی بندہ گراؤنڈ نوں ڈسٹرب نہ کرے، مہربانی۔ اور اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ بہت ہی تگڑے کھلاڑیاں تے مشتمل چارے ٹیماں ان شاء اللہ تعالیٰ۔ جناب چوہدری صفدر گجر صاحب ہانگ کانگ، شکریہ، مہربانی۔ اک ریکویسٹ ہے کہ تمام دوستاں نے، میرے نال ساتھی کمنٹیٹر اعجاز پارس جی، اوہ تلاوت توں گل شروع کرن گے۔ بڑی مہربانی، خاموشی دا اظہار کرنا اور کبڈی دی شروعات کریے جی۔ ہیلو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ 70 اٹھاں دی بخشے مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ تاں آل نبی دی مثل جہان اتے، گھلی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ تعالیٰ دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، وارث ہے، اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، انہاں دی آل پاک تے۔ تہاڈی سیوا دے وچ تہاڈا بھائی محمد اعجاز پارس، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اج سیوا چ حاضر ہے۔ چوہدری محمد سرور گجر میموریل کبڈی کپ۔ کہ میں مٹی، میری ذات وی مٹی، تاں میرے گل مٹی دا بانا۔ میں مٹی، میری ذات وی مٹی، تاں میرے گل مٹی دا بانا۔ ماں میری نے مٹی جمی، تاں میرا بابل مٹی کھانا۔ مٹی جمی خوشی منائی، تاں میرا ناں رکھیا مر جانا۔ جد مٹی نے مٹی چھڈی، تاں ساڈے ڈھک ڈھک بہن مکانا۔ چوہدری محمد سرور گجر ساتھوں وکھ ہوئے، انہاں دے چیتے وچ چوہدری محمد صفدر گجر صاحب ہانگ کانگ والے، انہاں دی چھتر چھاں، انہاں دی تھاپڑی نال، انہاں دے ہلا شیری دے نال اج دا ایہہ یادگاری ایونٹ، ساڈے پاکستان دے چوٹی دے کپاں دے وچ ایہہ کپ۔ اور اج پہلا میچ جیہڑا ہے، میں انتہائی ادب نال بینتی کروں گا، بی are be بندیشہ رائل بیلجیم اور سانجھا پنجاب کبڈی کلب۔ بندیشہ رائل بیلجیم دے ساڈے اونر چوہدری بلال بندیشہ اور مرزا مجاہد الحرم fibre glass and plastic industries, مین صدر بائی پاس چوک والے۔ دوئے پاسے ساڈا سانجھا پنجاب، حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز، کیلگری کینیڈا والے، اور چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, جناب چوہدری اعجاز وڑائچ سپین والے، چوہدری عمران وڑائچ یو ایس اے والے، چوہدری افضال وڑائچ میزبان ریسٹورنٹ والے، ایہناں دی کلب عبدالغفار سندھو ہوناں دی، اصغر سندھو ہوناں دی۔ دونے کلباں دے ساڈے پروموٹر جیہڑے آ، لکھاں کروڑاں روپیہ خرچ کے کبڈی نوں اج اس لیول تے پدھر تے لے کے آئے آ کہ ایہناں دوناں ٹیماں دے کھڈاری تہانوں کینیڈا کبڈی سیزن دے وچ، یورپ کبڈی سیزن چ، نیوزی لینڈ، آسٹریلیا، سارے تہانوں ایہہ نظر آؤن گے۔ ایس سال کینیڈا دے وچ جد اسیں کیلگری والا میچ کر رہے سی تاں چوہدری حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، اور چوہدری عرفان اکرم وڑائچ، جیہنوں میں کہندا ہوندا کنگ آف کیلگری، کروڑاں روپیہ اک میچ تے ویرے خرچ کیتا سیگا۔ اور جیہڑے منڈے ایس سال ساڈے نال کینیڈا گئے سی، اوہناں نوں چیتے ہونا کہ کیلگری کپ دے وچ دھن دھن کیویں کرائی سی چوہدری عرفان اکرم وڑائچ اور حاجی خورشید عالم سندھو ہوناں، چوہدری اصغر سندھو ہوناں، چوہدری محبوب عالم سندھو ہوناں۔ میں کامران منڈ اور ساجد فیض صاحب اگے گزارش کروں گا کہ سانجھا پنجاب کلب لے کے گراؤنڈ چ آ جاؤ۔ دیکھو، لکھاں روپیے خرچے اج دے ساڈے پروموٹرز نے۔ چوہدری صفدر گجر صاحب، ایہہ تہاڈا یوگدان، تہاڈی سانجھ جیہڑی ہے کبڈی نال، ایہہ چیتی رکھی جاؤگی۔ جناب ساڈے گجر برادری دا حافظ صاحب، تہانوں پتہ لہندے پنجاب دی کبڈی چ سب توں بڑا یوگدان ہے۔ پہلی جیہڑی کبڈی فیڈریشن بنی سی، پروفیسر چوہدری محمد صدیق گجر آف کتروال، آپ پہلوان سیگے اوہ۔ 1958 دے وچ پہلی کبڈی فیڈریشن سٹینڈ کیتی چوہدری محمد صدیق گجر، اور اج وی ایہہ گجراں the event ساڈے لہندے پنجاب چ، کینیڈا چ وی حافظ صاحب، آپاں اوتھے گئے تاں اوتھے وی گجراں نے اپنا جیہڑا حصہ ہون دا ثبوت دتا۔ ساڈے لہندے پنجاب دے چوٹی دے کپاں چ اک بابا برکت شاہ کپ ہوندا، اوہ وی گجر، سر منور گجر ہونی، تبو گجر ہونی کراؤندے۔ جناب، ساڈے گجراں دے حصے دی گل کردے آں نا جد، تاں چوہدری صفدر گجر صاحب نے اج حافظ صاحب جیہڑا حصہ پایا ہویا، اج کبڈی جیہڑی آ ویرے، پتہ گل کی ہوندی آ؟ گل ایہہ ہوندی آ کہ مونہوں گلاں سوکھیاں ہوندیاں، کہہ کے نبھاؤنیاں اوکھیاں ہوندیاں۔ چوہدری صفدر گجر ورگے ساڈے پروموٹر، جس طرح NRI ویرے، سردار ویرے، حافظ صاحب لکھاں کروڑاں روپیہ سال دا کبڈی تے خرچ کردے آ۔ ساڈے لہندے پنجاب دے گجراں نے وی، بابا برکت شاہ کبڈی کپ والے بوٹے آ، کدو گجر ہونی، سرور گجر ہونی اور خان کاشی خان جی، تہانوں پتہ ہی ہے کہ ساڈا گگو والا کپ جیہڑا بابا برکت شاہ کبڈی کپ ہوندا، اوہدا وی بجٹ کروڑاں چ ہوندا ہر سال۔ اور اج وی اسی گجراں دے سجائے میلے چ پجے ہوئے آں۔ چوہدری صفدر گجر صاحب، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ کبڈی دے سر تے تہاڈا ہتھ رہنا چاہیدا، تہاڈے ورگے متراں دا ہی ناں ہے۔ کہندے نا، اوہناں دا کوئی ناں نہیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں، اوہناں دا کوئی ناں نہیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں۔ تاں بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں۔ تاں اوہ تاں مر کے جیندے رہندے، پارس دنیا مندی ہے، ویلے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو پوچدے نیں۔ چوہدری سرور گجر ورگے جنہاں ویلے دی پھٹی نوں اپنے لہو نال پوچیا، اج وی اوہناں دا ناں جیندا ہے۔ اور چوہدری صفدر گجر صاحب نے اج the event رکھیا اور ساڈے پاکستان the brand ویرے، جیہدے نال سیلفی لین نوں بندے ترسدے۔ ظفر سپاری جی، سواگت آ جی میرے ولوں وی تہاڈا۔ حافظ امجد صاحب نے یقیناً سواگت کیتا ہونا۔ چوہدری صفدر گجر ہوناں ولوں، ساری ریسیپشن کمیٹی ولوں اور اعجاز پارس ولوں وی ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں ظفر سپاری صاحب۔ جی حافظ صاحب، ٹیماں سدو ذرا، بندیشہ رائل بیلجیم اور سانجھا پنجاب۔ جی مہربانی، دونے ٹیماں وچ میدان دے آ جاؤ جی۔ آ جاؤ یار، آ جاؤ۔ میری جیویں پئی گزرے، کوئی ڈر نہیں، تینوں میں پریشان نہ ویکھاں۔ میں کملا ثمر شہین ہو وینا، تینوں جٹ میری جان نہ ویکھاں۔ تیرے دل وچ میں ہی میں ہوواں، کوئی ہور انسان نہ ویکھاں۔ چوہدری صفدر صاحب، مینوں لکھاں دے گھاٹے آ جاون، تیرا میں نقصان نہ ویکھاں۔ ساڈے تمام یوٹیوب چینل، اوہناں نوں جی آیاں نوں، مہربانی، شکریہ۔ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب، مہربانی کرو۔ چوہدری عاطف یعقوب چیمہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری بلال بندیشہ صاحب، چوہدری شہباز بندیشہ صاحب، ملک احمد تھہیم صاحب، مہربانی کرو، ٹیم لے آؤ، ٹیم وچ لیاؤ جی۔ پہلا مقابلہ سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو صاحب اور ساڈے وڑائچ خاندان دے اوہ ہیرے جنہاں نے کینیڈا دے وچ وی کبڈی دی دنیا دا اک، کبڈی دے اچا نام کیتا، اوہناں دا تہہ دل توں شکریہ، مہربانی۔ جناب چوہدری تصور گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ جی ہاں جناب، چک نمبر 249، بابا برکت شاہ کبڈی ٹورنامنٹ کرواؤن والے ساڈے ویر، اوہناں نوں وی جی آیاں نوں، مہربانی، شکریہ۔ اج سپیشلی چوہدری صفدر گجر صاحب دے سدے تے تشریف لیائے، اوہناں نوں جی آیاں نوں، مہربانی، شکریہ جی۔ مہربانی کرو، جنی دیر تک ٹیماں نہ آئیاں گل نہیں ہونی۔ ایہہ جیہڑے بندے کھلوتے، آپے ہی کھلارے تے۔ ہاں، کمیٹی والے اگلے۔ بھائی، ہن ٹیماں اگے میں بینتی کردا، چوہدری ساجد بینس صاحب، چوہدری کامران منڈ صاحب، ساڈے ایہناں اگے بینتی ہے کہ ٹیم لے کے آ جاؤ سانجھا پنجاب۔ بھائی جی، کینیڈا کبڈی کپ دے وچ کیلگری دے وچ ملیا، جنہاں خرچہ کیتا عرفان اکرم وڑائچ صاحب نے، اور بھائی ساڈے سانجھا پنجاب کبڈی کلب دے اوہ پریزیڈنٹ ہے۔ اوتھے اک واری دھن دھن کرا تی ساڈے سردار ویراں نے وی، بڑا روپیہ خرچیا، بہت زیادہ پیار دتا۔ شان دھالیوال ہوناں، ساڈے نشان دھالیوال ہوناں دا اچیچے طور تے، اور چوہدری عرفان اکرم وڑائچ اک king of Calgary business community دے وچ اک اچا سچا ناں کینیڈا دے وچ، البرٹا دے وچ، کنگ آف کیلگری جناب چوہدری عرفان اکرم وڑائچ صاحب اور the one and only سرپرست اعلیٰ سانجھا پنجاب کبڈی کلب حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سہارا پراپرٹیز کیلگری کینیڈا والے، چوہدری عبدالغفار سندھو صاحب، چوہدری اصغر سندھو صاحب، چوہدری محبوب عالم سندھو صاحب، زی ڈویلپرز والے، ایہناں ساریاں دیاں محبتاں نال ایہہ کلب بہت ودھیا چل رہیا ہے اور دھن دھن کرائی جا رہے آ۔ کلب لے کے ویرے آ جاؤ، میں تاں حافظ امجد کمنٹری کرن آیا۔ جد تائیں تسیں آئے نا ویرے، تد تائیں آپاں کی گلاں کر رہے جاواں گے، ساڈیاں تاں گلاں نہیں مکنیاں۔ ٹیماں لے آؤ گراؤنڈ چ۔ مہربانی کر کے دونے ٹیماں وچ میدان دے آؤ جی، جلدی آ جاؤ دونے ٹیماں۔ میرے کول پت پنجاب دا کاکا گجر۔ گجر صاحب، تسیں ایہہ دسنا کہ ایڈا ودھیا انتظام، تسیں وی روزانہ کبڈی کراؤندے، کبڈیاں دے میداناں دے وچ جاندے، دسو ذرا گجراں دے اس خوبصورت جیہڑا انتظام کیتا، اوہدے بارے کی خیال ہے تہاڈا؟ میں کہنا جی ماشاءاللہ، دھن دھن بلے بلے کراتی آ، اللہ بری نظر توں بچاوے۔ سٹیج وی سوہنا تے مکھ مہمان وی سوہنے آ، سارا ہی ماحول سوہنا۔ اودھر بھائی حفیظ گجر صاحب ہونی، ایدھر آؤ نا ماڑا جیہا، ایہناں نے وی پچھلے دناں چ کرایا۔ ہن بھائی صفدر گجر صاحب نے کراتا، کوڈی وڑ گئی ہن ایدھر۔ کوڈی وڑ گئی۔ میں کہندا عبدالحکیم دے وچ نا، اگے میاں چنوں ہوندے سی نا وڈے کپ، تے رانا صاحب ایدھر آؤ ذرا، حافظ صاحب ایتھے کھلووو۔ آہ پچھلیاں دناں چ ویکھیا، بھرا ہوناں نے آپدی بستی چ کرایا، اوتھے ایس ٹورنامنٹ دا وی اعلان ہویا تے ساڈا بھالو ویر، بھالو کتھے آ؟ ابرار بھالو ٹوبے والا، اوہدیاں وی پوریاں محبتاں وا، پورا پیار آ، ذمہ داریاں نبھاؤندا۔ انشاءاللہ تعالیٰ ایہہ دو ٹورنامنٹ جیہڑے آ، ہر سال تہاڈے علاقے چ ہویا کرن گے۔ ودھ توں ودھ پلیئر، جے چنگی گل لگی تے تاڑی مار دیو اک واری سارے بھرا۔ ایہہ دوویں ٹورنامنٹ انشاءاللہ تعالیٰ ایہہ تاں دی تاں ہی جان گے کہ یاریاں لائیے تے چرچے ہوندے، چوریاں کریے تے پرچے ہوندے، جے ایداں دی ٹھک بنائیے تے خرچے ہوندے آ۔ ایہہ یقین کرو، ساڈی برادری آ، بہت خوشی ہوئی آ، رب چڑھدی کلا چ رکھے۔ ہاں جی، فیصل گجر دیاں وی محبتاں، جیہنے سب توں پہلوں شروع کیتا، سٹارٹنگ کیتی، بڑی مہربانی۔ ایدھر رانا حفیظ ساڈا خانیوال دے ویٹاں دی کوڈی دا پردھان آیا، رانا حفیظ صاحب، اوہناں نوں ویلکم، جی آیاں نوں کہنے آں۔ تے صفدر صاحب، مینوں کئی پچھدے سی وی یار واقعی ظفر سپاری صاحب نے آؤنا وا؟ میں کہیا یار تصویر لگی تے ویکھی آ، پر کہہ نہیں سکدے۔ اوہ جدوں موٹروے توں لتھے نا، تے میں وی بھائی صفدر صاحب دے نال گیا، فیر میں لوکاں نوں فون کر تے میں کہیا واقعی آئے آ۔ تے اللہ دی ذات بری نظر توں بچاوے، خیری آؤن سارے بھرا جنے ظفر صاحب سپاری صاحب دے نال یار بیلی مہمان لاہوروں آئے آ، بہت سارے واہگہ بارڈر توں اگے ٹکرے، اوہناں نوں وی ویلکم، جی آیاں نوں کہنے آں۔ اوہ تہانوں وی نکیو بزرگو ساریاں ویلکم تہانوں وی، کیونکہ تسیں نہ ہوندے تے رونق نہیں سی بننی۔ تے بڑی مہربانی وا تہاڈی وی، تسیں وی آئے تے ساڈا مان ودھایا۔ تے بھائی تہانوں وی بئی کبڈی کپ دی مبارک ہووے۔ سوہنا اسیں ماحول ویکھیا، بھراواں نے سدیا تے میں آیا اودوں، بڑی خوشی ہوئی آ۔ بھائی پارس، آہ تقریباً کیہڑی تریک نوں سی؟ ہاں، 31 نوں تے 1 نوں وی ایتھے وی ایہناں دے وی میچ ہویا۔ اوہ مینوں بھاویں رہن دیو، پیسے تے آؤن لگ پئے آ۔ ایدھر جی ساڈا بھائی حسیب گجر آ ساڈے نال، کھنڈیاں مچھاں والا، 5000۔ لحافظ جی، میری تے ادھی کو لگ گئی دیہاڑی۔ جی مہربانی چوہدری حسیب گجر صاحب، بہت thank you, مہربانی جناب دے ولوں انعام، شکریہ، مہربانی، thank you جی۔ چوہدری تصور گجر صاحب، چک نمبر 249 گگو والے، جناب دے ولوں 5000 روپیہ، میں اناؤنسر دی افزائی، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ حاجی تصور گجر صاحب، تصور مدینہ ٹریول اینڈ ٹور گگو، جناب دا شکریہ، مہربانی۔ چوہدری تصور گجر صاحب، بہت thank you, مہربانی، شکریہ جی۔ ایہہ یار ایسا وڈا ایونٹ کرواندے نیں، ایہناں دا جنا شکریہ ادا کریے تھوڑا اے۔ ہاں بلیا اور حافظ، ساڈے کمنٹیٹراں نوں تاں چنگی طرح پتہ نا، جیویں تصور مدینہ ٹورز اینڈ ٹریولز والے ساڈے کمنٹیٹراں نال اچیچیاں محبتاں سانجھیاں کردے ہن جی۔ ساڈا اک جھوٹا پروموٹر، کنگ آف کیلگری، چوہدری عرفان اکرم وڑائچ، the king of Calgary, اور چوہدری عمران وڑائچ یو ایس اے، چوہدری اعجاز وڑائچ سپین والے، چوہدری افضال وڑائچ میزبان ریسٹورنٹ والے، کروڑاں روپیہ کبڈی تے خرچنے والا، کہ جتھے جٹ کھڑ گیا، اوتھے اڑ گیا۔ جھنڈے ہی گڈنے آ، بلے بلے کراؤنی آ۔ کہ آپ پاسے دا سونا تاں ٹوبھاں ورگے یار، اوتھوں پیر نہیں پٹدا جتھے سجن دین کھلار۔ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سہارا پراپرٹیز کیلگری، کینیڈا۔ بھائی جد دے اسیں کہن ڈئے، مینوں لگدا میرے توں کوئی 15 منٹ پہلے حافظ صاحب وی آئے ہوئے سیگے۔ تاں ٹیماں لے آؤ۔ کامران منڈ صاحب، ٹیم لے کے آ جاؤ۔ اور بندیشہ رائل بیلجیم، چوہدری شہباز علی بندیشہ صاحب، ٹیم لے کے آ جاؤ گراؤنڈ دے وچ، مہربانی کرو۔ جی بڑی مہربانی جناب چوہدری حسیب گجر صاحب، thank you, مہربانی۔ ملک محمد نواز اعوان لاہور، خرم قریشی صاحب، ملک شہزاد صاحب، چوہدری عدنان بھٹی صاحب، جناب عمران بھٹی صاحب لاہور توں سپیشلی جناب چوہدری صفدر گجر صاحب دے سدے تے اج دے ایہہ ساڈے مہمان بنے، بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب چوہدری الطاف حسین گجر صاحب، thank you, مہربانی۔ اور جناب رانا زبیر صاحب، thank you, مہربانی، شکریہ۔ جناب راجہ اچھو میاں چنوں توں سپیشلی جناب ظفر سپاری صاحب، اوہناں دے یار، اوہناں دے ویر، اوہناں دا شکریہ، مہربانی، thank you, مہربانی۔ جناب حارث بھٹی صاحب لاہور، ملک حارث اعوان صاحب لاہور، جناب عدنان تارڑ صاحب لاہور، شکریہ، مہربانی۔ جناب مرتضیٰ خان، اوہناں دا شکریہ، مہربانی، پشاور توں۔ اور جناب امیس عمر نارووال توں، اوہناں دا شکریہ، مہربانی۔ جناب چوہدری صفدر گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اج دی تقریب دے ساڈے اچیچے پروہنے، جناب دا تہہ دل توں شکریہ ادا کرنے، جناب نے اج دی اس خوبصورت کبڈی دے وچ ساڈے نال بھرپور محبت کیتی۔ شکریہ، مہربانی، thank you. زندگی وچ۔ زندگی دے تلخ حالات دے وچ بندے چنگے چنگے پسدے رہندے ہن، کدے راحت محسوس کریندے نہیں، دکھ جھل کے وی ہسدے رہندے ہن، سدا وقت زوال دے نہیں رہندے، دانا اے دسدے رہندے ہن۔ ڈھا لگدی رہندی ہے بختاں نوں، بندے اجڑ کے وسدے رہندے ہن۔ اک واری تاڑی مار دیو جنہاں نوں انتظام اچھا لگدا ہے، اک واری تاڑی مارو، تاڑی مار دیو۔ تسی وی جاپھی ہو جی۔ مہربانی، شکریہ جناب، بڑی محبت۔ دوویں ٹیماں جلدی آ جاؤ۔ ساڈے چیف آرگنائزر چوہدری صفدر گجر صاحب اور اوہناں دی ساری سنگت دا، اج پیار بھرے دتے ہوئے سدیاں دا مان رکھ کے ظفر سفاری جی اور جنے وی اوہناں دی سنگت آئی ہے، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ کہندے نا پنجابی چ اپنے بڑے مشہور اکھان ہے کہ خاناں دے خان پروہنے۔ چوہدری صفدر گجر صاحب، تہاڈیاں محبتاں اور پیار بھرے سدیاں تے اج جیہڑے متر چل آئے آ، اچیچے طور تے ظفر سفاری جی اور ساری سنگت دا بہت زیادہ شکریہ کہ جنہوں ہوندی ہے پیار دی بھکھ سدے، جنہوں دل منگے، جنہوں اکھ سدے، پور پور چ انج اڈیک تیری، دل وکھ سدے، اکھ وکھ سدے۔ چوہدری صفدر گجر ہوناں دے سدیاں تے جیہڑے متر آئے، ایہناں دا وی بہت زیادہ شکریہ، کیونکہ اپنے ایہہ پنجاب دا وسیب ہیگا کہ دتے ہوئے سدے دا مان رکھی دا، اور سدے وی ہر اک نوں نہیں دتے جاندے۔ جیہڑا دل دے نیڑے وسدا ہووے، سدے اوہنوں دتے جاندے آ۔ اور چوہدری صفدر گجر ہوناں دے سدے تے متراں نے بلے بلے کرائی آ۔ ایہی ساڈا وسیب ہے کہ سجناں توں سر نوں وارنا تاں ویراں توں وارنی جان۔ چوہدری صفدر گجر دے سارے متر اللہ دے حکم نال اج پورا کبڈی دا ٹھٹھ لے کے جان گے اور چوہدری صفدر گجر دی میزبانی، ایہناں دی محبت سارے متراں نال سانجھی ہووے گی، جنے وی ساڈے متر چل آئے آ۔ جناب ظفر سفاری صاحب، اچیچے طور تے تہاڈا بہت بہت زیادہ شکریہ۔ جناب چوہدری مکرم گجر صاحب ولوں، چوہدری شہباز گجر، چوہدری اصغر گجر، چوہدری فیصل گجر، بھالو گجر جی، الطاف حسین گجر، عمران بھٹی صاحب، عدنان بھٹی صاحب، ملک شہزاد، خرم قریشی صاحب، ملک محمد نواز، راجہ اچھو میاں چنوں والے، جناب حارث اعوان صاحب، عدنان تارڑ لاہور والے، مرتضیٰ خان اور ساڈے اویس بھائی، اویس عمر نارووال، ساریاں ولوں آؤن والے متراں دا بہت زیادہ شکریہ کہ اج سوہنا گلدستہ بنیا ہویا سٹیج تے، رنگ برنگے پھل، آپو اپنی واشنا کہ اج کون پروہنے آئے نی، پھل کھڑ گئے نیں سوہے۔ اج کون پروہنے آئے نی، پھل کھڑ گئے نیں سوہے۔ امبراں دی جھانجھر چھنکی نی، اج دھرت دے بوہے۔ اج بہکیاں پوناں مہکیاں نی، میری رب دی روحے۔ اج کون پروہنے آئے نی، پھل کھڑ گئے نیں سوہے۔ چوہدری صفدر گجر دے سوہنے سوہنے بھائی جنہاں نوں پیار بھرے سدے دتے آ، پورا گلدستہ بنیا ہویا، رنگ برنگے پھل ہے، آپو اپنی واشنا ہے۔ ٹیماں دا ویرے ویٹ ہے، ٹیماں گراؤنڈ چ آ جان گیاں تاں ویرے آپاں میچ سٹارٹ کر لواں گے۔ چوہدری سرور گجر میموریل کبڈی کپ کہ مٹی ہیٹھاں لکھاں ہیرے ٹر گئے نیں، کنے پت تاں کنے ویرے ٹر گئے نیں، تاں میں تاں توں وی پارس اک دن جانا اے، جاون والے جس لکیرے ٹر گئے نیں۔ سرور گجر میموریل کبڈی کپ۔ اور بھائی اوہناں نوں چیتے رکھن دا بہت سوہنا سربند، بہت زیادہ پربند چوہدری صفدر گجر ہوناں نے کیتا۔ رب سوہنا ایہناں بھائیاں نوں چڑھدی کلا چ رکھے۔ اور چوہدری صفدر گجر صاحب دے نال جنہاں جنہاں نے سانجھ کیتی اس ایونٹ نوں سجاؤن لئی، اوہناں سارے ویراں دا وی بہت بہت زیادہ شکریہ۔ بھائی، دونے ٹیماں جلدی آ جاؤ یار۔ تقریباً میرا خیال 40-50 منٹ ہو گئے نیں جدوں ڈراز پا کے دوواں ٹیماں دے کوچ، مہربانی چوہدری عتیق ورک صاحب، ریکویسٹ کر رہے آں ویر جی، جلدی آؤ۔ چوہدری عتیق ورک صاحب، مہربانی کر کے آ جاؤ، اور اوہناں دے نال ساڈے چوہدری شہباز علی بندیشہ صاحب، مہربانی کر کے ٹیم لے آؤ۔ آ جاؤ، آ جاؤ یار، مہربانی کر کے جلدی آؤ، مہربانی کر کے جلدی آؤ۔ آ جاؤ یار، آ جاؤ، مہربانی کر کے دوویں ٹیماں، پہلے دوویں کلب جلدی آؤ۔ کبڈی ویکھن واسطے دنیا آئی ہے، کبڈی ویکھن واسطے لوک آئے نیں۔ ساڈے اچیچے پروہنے، سپیشلی شکریہ ادا کرنے جناب محمد عمران، چوہدری عمران بھٹی صاحب فرام لاہور، جناب چوہدری عمران بھٹی صاحب لاہور، ملک شہزاد صاحب، جناب خرم قریشی صاحب، ملک نواز خان صاحب لاہور، جناب راجہ اچھو جی، جناب حارث بھٹی صاحب لاہور، جناب حارث اعوان صاحب لاہور، عدنان تارڑ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ایہہ اوہ ویر نیں جیہڑے چوہدری صفدر گجر صاحب دے سدے تے ساڈے درمیان موجود نیں۔ اور چوہدری تصور گجر صاحب، کیا بات ہے۔ ہاں جی، چودھری ظفر گجر صاحب، گجراں دا میلہ، تاں فیر گجراں دا تے آؤنا سی نا۔ جیہڑیاں چوٹی دیاں چدھراواں، ساڈے لہندے پنجاب دے سر کڈھویں ناں، چوٹی دیاں چدھراواں، وڈے ناں جنہاں نے بنائے ہوئے آ، اج چودھری صفدر گجر دے سدے تے اج پجے ہوئے آ ایتھے۔ اور کبڈی دا بہت تگڑا ماحول۔ چودھری صفدر گجر ہوناں نے لمے نوٹ خرچ کے پاکستان دی چوٹی دے چارے کلب، حافظ صاحب، جیہدے وچ ساڈے سارے سپر سٹار کھڈاری آ، جنہے ہر سال یورپ کبڈی سیزن چ، کینیڈا کبڈی سیزن چ، آسٹریلیا اور نیوزی لینڈ، جتھے جتھے کبڈی ہوندی آ پوری ورلڈ دے وچ، سارے کھڈاری اج آئے آ۔ اور چودھری صفدر گجر صاحب اج دے ساڈے پروموٹر، اج دے ساڈے سانبھو، اج دے ساڈے پربندھک جناب چودھری محمد صفدر گجر صاحب، گجراں نے بلے بلے کرائی ہوئی اے۔ جناب عمر اقبال صاحب فرام فیصل آباد، جی ہاں جناب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چودھری حسیب گجر صاحب، کیا بات اے، ساڈے اج دی تقریب دے اوہ وی ساڈے اچیچے پروہنے نیں، چودھری حسیب گجر صاحب۔ عمر اقبال صاحب، thank you, مہربانی، شکریہ۔ چودھری صفدر گجر صاحب، تہاڈے سارے ویراں نوں اسیں خوش آمدید کہندے آں جنہاں نے اپنا قیمتی وقت دتا۔ وقت توں قیمتی کوئی چیز نہیں، یاد رکھو، وقت توں وڈی کوئی چیز نہیں کہ انسان دی زندگی اک واری اے، ایہہ دوبارہ ملنی نہیں۔ اس زندگی دے وچوں ایہہ جیہڑا وقت کبڈی نوں دتا جا رہیا اے، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. Chaudhry حسیب گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ چودھری صفدر گجر صاحب ساڈے چیف آرگنائزر، اوہناں ولوں جناب آؤن والے اک اک مہمان دا بہت زیادہ شکریہ۔ اور چودھری حسیب گجر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ چودھری صفدر گجر ہوناں نے ویرے، جیویں ساڈے NRI ویرے سردار لمے نوٹ خرچدے کبڈی تے، ہن ساڈے لہندے پنجاب دے وچ وی سر کڈھویاں چدھراواں جیہڑیاں، جیہڑے موہری بندے آ، جنہاں نے پلہ خرچنا جاندے آ، چودھری صفدر گجر ورگیاں چدھراواں۔ ویرے، اج جس لیول the آہ ایونٹ ہون جا رہیا، اوہ کہندے نا جھونے والا پنڈ پرالیوں نظر آؤندا ہوندا۔ چودھری صفدر گجر صاحب نظر آ رہیا، اللہ دے حکم دے نال کامیاب ایونٹ، کیونکہ شروعات ہی بہت ودھیا جناب چودھری صفدر گجر دے اس ایونٹ دی کہ اج ساریاں چوٹی دیاں ٹیماں، تاں بھائی پروموٹر وی چدھراواں وی حافظ صاحب چوٹی دیاں سدیاں ہوئیاں۔ جی کاکا گجر جی، thank you, مہربانی، تہاڈا شکریہ۔ کیا بات اے، چودھری حسیب گجر صاحب، thank you, مہربانی، شکریہ۔ مہربانی کریا جے یار، پرلے پاسے ٹیماں جے آئیاں نیں، ایہناں نوں اگے ادھا گھنٹہ، پونا گھنٹہ ہو گیا اے دوواں ٹیماں نوں، کھلاڑیاں نوں لین گئے نیں، آ جاؤ۔ گھوڑے آئے پہلے۔ گھوڑے؟ ہاں جی، آؤن دیو۔ گھوڑیاں دا شوق کہندے پہلے ہونا، بعد چ۔ آ جاؤ، ایہدا کیہڑا رولا اے؟ اک واری گھوڑے آ ہی جان۔ بلو بھائی، لو you. Chaudhry Safdar گجر ہوناں نے۔ ہاں جی، چودھری صفدر گجر صاحب دے اج میلے دے وچ ظفر سپاری۔ حسیب گجر صاحب، کیا بات اے۔ چودھری صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. زندہ باد جناب چودھری حسیب گجر صاحب، چودھری صفدر گجر صاحب دے ویر، thank you, مہربانی، شکریہ۔ اج دی تقریب دے ساڈے اچیچے پروہنے جی، مہربانی۔ آئے ہائے ہائے، ایہہ گھوڑے والے جناب، واہ گھوڑا واہ۔ چودھری جی، مہربانی۔ منصور گجر صاحب، چودھری منصور گجر صاحب سواگت، چودھری عمر ارائیں صاحب سواگت۔ جناب، اج گجراں نے وڈا ہی اکٹھ بنایا ہویا، تگڑا ماحول بنایا چودھری صفدر گجر صاحب نے۔ چودھری حسیب گجر صاحب ولوں 2000 روپیہ ساڈے کمنٹری باکس چ پجیا، بہت زیادہ شکریہ۔ لو جی، بندیشہ رائل بیلجیم آ گئی گراؤنڈ دے وچ۔ چودھری شہباز علی بندیشہ پاکستان دے وچ ہر کبڈی کپ دا جیتو، جیتو نہیں تاں رنر اپ ہے۔ چودھری شہباز علی بندیشہ ٹیم لے کے آئے نیں، ملک یاسین صاحب، آ گئی ٹیم بندیشہ رائل بیلجیم۔ چودھری بلال بندیشہ، کنڈیاں مچھاں، یاراں دا یار آ تاں اچے اوہدے ذوق اے، مچھ کنڈی رکھی آ تاں گھوڑیاں دا شوق اے۔ چودھری بلال بندیشہ، مرزا مجاہد صاحب، الحرم fibre glass and plastic industries, اوہناں دی ٹیم آ گئی گراؤنڈ دے وچ ایس ویلے۔ آہ دیکھ ذرا چوٹی دے کھڈاری فیضان سینڈو، میں دیکھ رہیا گراؤنڈ دے وچ شہرام ساجد بھٹو آ گیا میدان دے وچ۔ شہرام ساجد بھٹو مانی رجانے والا۔ آہ دیکھ ذرا جامی جھنگ والا، ایلا جٹ، سیف اللہ جٹ۔ ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار بندیشہ، رائل بیلجیم ولوں نبیل بندیشہ، عامر شکیل بندیشے دا شاگرد، سفیان گل دا ویرا، راشد ملک۔ ایس ویلے سیٹ بندیشہ رائل بیلجیم the ground دے وچ۔ چودھری صفدر گجر صاحب، آہی منڈے آ جیہڑے ہر سیزن دے وچ باہر جنی کبڈی ہوندی اے، کینیڈا چ، یورپ چ، آہ ساری ٹیم ظفر سپاری صاحب جاندی ہر سال۔ جی سر، ٹیم نوں انٹر کرا لین دیو، فیر گھوڑے اپنے تسیں کر لیو، ٹیم انٹر کرا لین دیو۔ سردار ذوالقرنین ڈوگر وی آ گیا۔ ساڈی بندیشہ رائل بیلجیم دا سارا سیٹ ایس ویلے گراؤنڈ دے وچ۔ چودھری اکبر گجر صاحب، پورا ٹھاٹھ ٹھاٹھ۔ چودھری اکبر گجر صاحب، سواد لینا کبڈی دا تگڑا میچ۔ لو جی، گھوڑے والیو، تہاڈے حوالے آ، مائیک تہاڈے حوالے۔ حافظ مزمل صاحب، حافظ سپورٹس والے اور رانا شہباز بھلا فروٹ منڈی والے۔ لائیو نظارہ لیندا ہویا میرا بھائی رانا شہباز بھلا فروٹ منڈی اور حافظ مزمل صاحب، حافظ سپورٹس والے۔ لو جی، بندیشہ رائل بیلجیم آ گئی گراؤنڈ دے وچ ساری۔ دبو بھائی، آپاں ہن گھوڑیاں دا چس لئیے۔ استاد جی، بڑی مہربانی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم والا ہے۔ تمام انتظامیہ ہے معظم۔ تمام انتظامیہ ہے معظم، قابل عزت، قابل احترام، تمام اہل زرخیز ریاست، بڑا ہی اچھا انتظام، بڑا اچھا کام، اللہ نگہبان۔ تمام آنے والے مہمانان معظم اس تقریب دے اور گھوڑا دان تقریبات سرپرست اعلیٰ، قابل عزت، قابل احترام، عزت معزز مآب جناب سردار آفتاب گجر اور بے حد شکر گزار ہیں چوہدری آصف گجر صاحب، بندہ ہے ناچیز محمد علی حیدری دا محبت بھریا سلام۔ بھائی مدثر آؤ نا۔ چوہدری آصف گجر صاحب، بندہ ہے ناچیز محمد علی حیدری دا محبت بھریا سلام جی۔ ہاں جی، ہاں جی۔ بسم اللہ، پہلا گھوڑا، گھوڑے کا نام ہے عطائے حسین، ملکیت گھوڑا، قابل عزت، قابل احترام، عزت معزز مآب جناب میاں حاجی عرب اکشم صاحب نمبردار اور بے حد شکر گزار ہیں تمام آنے والے مہمانان معظم، قابل عزت، قابل احترام، اس تقریب دے ہار سنگار انٹرنیشنل، ہر دل محسن عزیز، سرمایہ ہے سجناں دا، آرگنائزر چوہدری صفدر گجر اینڈ اکبر گجر صاحب، بندہ ناچیز محمد علی حیدری دا محبت بھریا سلام۔ گھوڑے کا نام ہے پرنس آف راوی، سلیکٹر پاکستان، شاہ سواری دے فرائض، شاہ سوار اعظم پاکستان۔ ہیلو۔ استاد ریاض حسین جوئیہ، فرام آف سخی شاہ، شاہ بلنارا۔ اے صنم، ہم تو صرف تم سے پیار کرتے ہیں۔ بڑی مہربانی اکبر گجر صاحب، انعام دین دا شکریہ۔ ہاں بھئی، رش کم کرو، بڑی مہربانی، اپنی اپنی جگہ تے سیٹ اپ ہو جی۔ گھوڑے کا نام ہے پرنس آف راوی، ملکیت گھوڑا مہر محمد اکرم پنجینا فرام 717۔ بڑی مہربانی، مہربان دا کرم۔ شاہ سرفراز سارے جوئیہ صاحب، رش کم کرو جی، بڑی مہربانی، اپنی جگہ تے سیٹ ہو جی۔ اور سب توں پہلے میں بے حد شکر گزار ہاں، سائیں تھوڑی آواز دی، انٹرنیشنل ہر دل محسن عزیز۔ ایہہ کولے رکھو۔ قابل عزت، قابل احترام، انٹرنیشنل ہر دل محسن عزیز، ہر دل کی دھڑکن، ہر آن کا انتظار، ظفر شکاری صاحب دے بے حد شکر گزار، بندہ ناچیز محمد علی حیدری تیرا بے حد شکر گزار ہے۔ بڑی مہربانی اس تقریب دے ہار سنگار، بڑی مہربانی، انعام دین دا شکریہ۔ جی سردار صفدر گجر، بہت ڈھیر سارے انعامات۔ قابل عزت، قابل احترام اکبر گجر صاحب، بڑی مہربانی۔ واہ واہ، بسم اللہ۔ سردار الطاف گجر صاحب، تیرے بے حد شکر گزار ہے۔ جی او سردار الطاف گجر، بندہ ناچیز محمد علی حیدری دا محبت بھریا سلام جی۔ 200 روپیہ جمشید بھٹو دھرم پور۔ چوہدری جمشید بھٹو صاحب، بہت ڈھیر سارا انعامات، مبلک 1000 روپے انعام۔ بڑی مہربانی چوہدری آصف گجر، چوہدری اکبر گجر صاحب زندہ باد ہے۔ پچھے گھوڑا لے جاؤ جی، پچھے۔ انٹرنیشنل ہر دل محسن عزیز، محترم واجب الاحترام اس تقریب دے ہار سنگار ظفر سپاری صاحب، بندہ ناچیز محمد علی حیدری الوسر دا محبت بھریا سلام۔ بڑی مہربانی، شکریہ سردار الطاف گجر صاحب، سردار الطاف گجر صاحب، سردار الطاف گجر صاحب۔ واہ واہ، واہ واہ، زندہ باد۔ واہ گھوڑا، کیا بات ہے۔ حاجی عرب سعود صاحب لمبردار، انعامات، سردار آصف گجر صاحب انعامات، سردار الطاف گجر صاحب انعامات، چوہدری علیم جٹ صاحب انعامات، صفدر گجر صاحب دے بے حد شکر گزار، سردار الطاف گجر صاحب، بڑی مہربانی۔ چوہدری صفدر گجر صاحب، بخت تے مان وراثت کائی نوکر مال نہ گنیا ویندا۔ گڈے ضد توں چڑھے وت ٹٹ ویندے، لگے جوں جوں زور ہوائی دا۔ بیلی ہو کے شاکر ہار دوائی آئی، شوقین سجن جمائی دا۔ آ گھوڑا نسلی پال کے پیڑ چ گتی او وی نہ کر ویندا سائیں دا۔ آہا، واہ گھوڑا واہ، کیا بات ہے۔ گجر صاحب توجہ کرو جی، چوہدری علیم جٹ ہو۔ چوہدری علیم جٹ صاحب، بڑی مہربانی۔ سردار الطاف گجر صاحب۔ اور دوسری ٹیم یار آ جاؤ، مہربانی کر کے آ جاؤ۔ سردار الطاف، سردار اکبر گجر، مبلک 1000 روپے انعام، بڑی مہربانی۔ سردار الطاف گجر صاحب، بڑی مہربانی۔ انٹرنیشنل حاجی اللہ بخش سعود صاحب دے بے حد شکر گزار ہے۔ پھر بےعزتی ہو رہی ہے۔ سردار آصف گجر صاحب۔ چلو بھائی، بس، بس بھائی۔ کوڈی کروائی۔ لو جی، ٹیم آ گئی، ایدھر ہو جاؤ۔ چلو جی، آؤ پھڑو۔ آ جاؤ جی، دوئی ٹیم آ جاوے۔ ٹھیک ہے جی، حافظ صاحب لاؤ اپنا مائیک۔ لو جی، چوہدری صفدر گجر، کہ سانوں دسنا نہیں پیندا اسی کون ہوندے آں۔ چوہدری صفدر گجر صاحب دے کم بھائی۔ ہاں جی، گھوڑے والے کہندے جی گھوڑے باہر لے جاؤ، ٹیم دوجی آ جائے جی۔ چوہدری عتیق ورک صاحب آ جاؤ ٹیم لے کے۔ چوہدری عتیق ورک صاحب، کوچ سانجھا پنجاب کبڈی کلب، اپنی کلب لے کے آ جاؤ جی۔ بندیشور رائل بیلجیم گراؤنڈ دے وچ ہے، جیہدے وچ سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار ساڈا، ام رضا شرفی، نوجوان تے چوٹی دا ساڈا سٹاپر۔ اج کل کہندے کہاؤندے سٹاپراں چ نام منڈے دا بولدا۔ ٹھیک ہے چوہدری صاحب۔ جناب، آ جاؤ جی۔ سانجھا پنجاب کبڈی کلب، چوہدری عتیق ورک صاحب، کوچ صاحب، ٹیم لے کے آ جاؤ۔ او ویریو، جلدی آ جاؤ بھائی۔ سانجھے پنجاب والے جلدی آ جاؤ بھرا جی، آ جاؤ، مہربانی اے۔ ساڈے آفیشل آ گئے جی، خالہ بدل، مزمل ویرا، تنویر مغل اور فضل حق گجر صاحب، ساڈے نمبر 1 میچ ریفری پاکستان دے، ساڈے آفیشل آ گئے آ، بندیشہ رائل۔ ہاں جی، کمیٹی ولوں بائی جی کہندے آخری 5 منٹ آ تہاڈے کولے۔ سانجھا پنجاب کمیٹی کلب، عتیق ورک صاحب، کوچ صاحب آ جاؤ۔ مہربانی کوچ صاحب، چوہدری ساجد وینس صاحب، چوہدری کامران منڈ صاحب، آ جاؤ ٹیم لے کے ویرے، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ جیہڑا چوہدری محمد سرور گجر میموریل کبڈی کپ اج چوہدری صفدر گجر ہوناں دے چھتر چھاویں، ایہناں دی تھاپڑی نال، ہلاشیری نال ایڈا تگڑا کبڈی کپ ویرے رکھیا ہویا کہ پاکستان دے سارے چوٹی دے مل، وڈے کھڈاری اج ایتھے پجے ہوئے آ۔ آپاں دیکھ رہے آں شیران ساجد بھٹو ورگا کھڈاری، جیہنے پاکستان دے وچ سب توں زیادہ کبڈی کھیڈی آ۔ ایس سال کینیڈا سیزن چ وی دھن دھن کرا کے آیا منڈا۔ اور اوہدے نال آپاں دیکھ رہے آں ایس ویلے سیف جٹ اے، ایہہ وی بلے بلے کرا کے آیا۔ ملک راشد وی کینیڈا کبڈی سیزن کھیڈ گیا۔ سو ایس کلب دے وچ وی 7 توں 8 منڈے، سردار ذوالقرنین ڈوگر، ایہہ منڈے کینیڈا سیزن دے وچ بلے بلے کرا کے آئے آ۔ دوئے پاسے سانجھا پنجاب جیہڑی ٹیم اے، اوہدے وچ وی چوٹی دے مل اے، کہندے کہاؤندے کھڈاری، وڈے کھڈاری اے۔ اور چوہدری صفدر گجر صاحب دے اج پیار بھرے سدے تے سب چوٹی دے کھڈاری، ٹاپ دے آفیشل پاکستان دے اور پاکستان دیاں چوٹی دیاں چدھراواں، جنہاں وچ ظفر سفاری صاحب ویرے اک برانڈ اے ساڈے لہندے پنجاب، چڑھدے پنجاب چ، دبئی تک تسی جتھے وی جاؤ گے، ظفر سفاری اک برانڈ۔ اور چوہدری صفدر گجر دے پیار بھرے سدے تے اج مان ستمان ستکار آدر دین آئے ہوئے ظفر سفاری جی، دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھڑے متھے کھلیاں باہاں سواگت کردے آں چوہدری صفدر گجر صاحب ولوں کہ تسی آ گئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ بھائی، ڈھول خوشی دے تاں ہی سجنے جے دوسری ٹیم آ جائے۔ مہربانی کر کے دوسری ٹیم اگے ریکویسٹ کہ اوہ وی آ جاؤ۔ مہربانی سانجھا پنجاب والیو، سانوں سانجھے رہن دیو، مہربانی کرو، آ جاؤ۔ عتیق ورک صاحب، تہاڈی مہربانی، تسی اپنے سٹیٹس تے اج 5:30 the time لایا سی، لیکن ہن میرا خیال ٹائم پتہ نہیں کنا ہو گیا۔ مہربانی کرو عتیق بھائی، ٹیم لے آؤ۔ عتیق ورک صاحب، مہربانی کرو جناب، حاجی خورشید عالم سندھو صاحب دا کلب جیہڑا اے، مہربانی کرو، سانجھا پنجاب کبڈی کلب، اوہناں دی پوری ٹیم اگے ریکویسٹ اے کہ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب جو پہلے ہی گراؤنڈ دے وچ تقریباً 10-15 منٹ توں موجود اے، مہربانی کراں گے کہ ٹیم جیہڑی اے سانجھا پنجاب کبڈی کلب وچ میدان تے پہنچو۔ ساڈے سٹیج تے تمام معزز مہمان جیہڑے نیں اوہ تشریف رکھدے نیں۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب چوہدری عمر اقبال ارائیں صاحب فیصل آباد اور جناب اوہناں دے نال نال ساڈے ببر شیر ویر جناب چوہدری محمد اشرف صاحب، اوہناں دا شکریہ، مہربانی۔ چوہدری مقصود گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، تسی تشریف لیائے اور اج دے ایس خوبصورت کبڈی دے میلے نوں رونقاں بخشیاں۔ چوہدری حسیب گجر صاحب، سپیشلی چوہدری صفدر گجر صاحب دی آمد تے 2000 روپیہ حوصلہ افزائی برائے اناؤنسر، بڑی مہربانی جناب چوہدری حسیب گجر صاحب، thank you, مہربانی، شکریہ۔ بھائی ٹیم ویکھو آ پرلے پاسے۔ ہاں جی حافظ صاحب، سانجھا پنجاب والیو آ جاؤ یار، بہت زیادہ منتاں ہو گئیاں تہاڈیاں، آ جاؤ بھائی۔ ہلے گراؤنڈ چ نہیں آئے سانجھا پنجاب والے تاں اوہناں دے انعام آ گئے آ۔ ہر ریڈ تے 1000 روپیہ، ہر ریڈ تے 1000 روپیہ سانجھے پنجاب دے کھڈاریاں لئی اور ہر جپھے تے 3000۔ کنگ آف کیلگری چوہدری عرفان اکرم وڑائچ صاحب نے پہنچا دتا۔ ہر ریڈ تے 1000، ہر جپھے تے 3000۔ شکریہ جناب۔ سانجھے پنجاب والیو آ جاؤ ویرے، تہاڈے آؤن توں پہلے تہاڈے انعام آ گئے آ۔ مہربانی کرو، دیکھو اینیاں عزتاں والے ویرے اکٹھے ہوئے آ۔ چوہدری صفدر گجر صاحب دے سدے تے پاکستان دیاں چوٹی دیاں چدھراواں آئیاں ہوئیاں، تہانوں دیکھن لئی آئیاں ویرے۔ مہربانی کرو، ٹائم بہت زیادہ ویسٹ ہو گیا پہلے ہی۔ بائی بن کے چھیتی آ جاؤ۔ عتیق ورک صاحب نوں، حافظ صاحب تسی کہو تاں۔ عتیق ورک صاحب نوں میں دو تن واری کہہ تا، ورک آرمی والے کتھے جی ساڈے، اپنا USA والے، اوہناں دا ویر آؤن نہیں ڈیا۔ مہربانی کرو جی، مہربانی، شکریہ، ریکویسٹ کر رہے ہاں۔ چوہدری مدثر اشرف صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. زندہ باد جناب، اوہ وی تشریف۔ سردار ذوالقرنین ڈوگر صاحب، کیا بات ہے۔ اج تہاڈا پہلا چکر ہے، پہلا اپنا مقابلہ ہے ایتھے، میچ پہلی واری ہو رہیا ہے جناب۔ ساڈے بزرگ چوہدری سرور گجر میموریل کبڈی کپ، زندہ باد جناب، جی آیاں نوں۔ تمام دوست جیہڑے تشریف لیائے، اوہناں دا تہہ دل توں شکریہ ادا کرنے آں، جنہاں نے اپنا قیمتی وقت دتا اور کبڈی دی کامیابی واسطے تسی تشریف لیائے۔ سانجھا پنجاب کبڈی کلب کتھے؟ آؤ، آئے منڈے، عدیل بھائی آ گئے ہو، کنگ جی، زندہ باد جناب۔ لو کیمرہ مین ریڈی ہو جاؤ، ٹیم انٹر ہو رہی ہے۔ سانجھا پنجاب کبڈی کلب، لو سامنے ایدھرلے پاسے میدان دے وچ اترن گے ساڈے ہونہار کھڈاری، ینگسٹر کھڈاری اور اوہناں دے نال نال ساڈے تجربے والے کھڈاری۔ بڑی مہربانی، عتیق ورک جی، ٹیم وچ لے آؤ۔ آ گئی جی، ایدھر۔ آ گئی جی، آ گئی۔ کامران منڈ، چوہدری ساجد وینس، آ گیا ساڈا عاصم کارڑ، چوہدری عامر شکیل پردیشا، آ گئی سانجھا پنجاب، عتیق ورک صاحب آ گئے کلب لے کے گراؤنڈ دے وچ۔ آپاں دیکھیں ثقلین گھوڑا ایس سمیں میدان دے وچ، امجد ہرل، عبیداللہ سنگھیڑا، کاشی سندھو آ گیا، ببر شیر، بنٹو جٹ آ گیا، شانی بٹ آ گیا، انصر ڈوگر، سردار عبداللہ ڈوگر ایس ویلے میدان دے وچ آ گیا، طلحہ گجر میدان دے وچ۔ اور ٹاپ the side آ بھائی، ایس ویلے چوٹی دے کھڈاری بھالو جٹ آ گیا۔ تاڑیاں مارو یار ذرا۔ چوہدری عتیق ورک صاحب، تہاڈے پروموٹراں نے بھائی انعام پہلے پہنچا دتے آ۔ بھالو جٹ کینیڈا دے وچ بلے بلے کراؤن والا، تاڑی مارو یار ذرا، سارے تاڑی مارو۔ سانجھا پنجاب کبڈی کلب دے سرپرست اعلیٰ حاجی خورشید عالم سندھو صاحب اور پریزیڈنٹ چوہدری خان اکرم وڑائچ صاحب ولوں ہر ریڈ تے 1000، 1000، اور جیہڑا منڈا جپھا کرو گا 3000۔ ویرے بلے بلے ہونی۔ او آ گیا فخر، کاشی سندھو دا آزان والا آ گیا، رچمنڈ کبڈی کلب والا منڈا میدان دے وچ آ گیا، جسونت باسی ہوناں دا کھڈاری۔ لو جی، پہلا میچ ہی چوہدری صفدر گجر صاحب چوٹی دا ہون لگا۔ چوہدری صفدر گجر صاحب، ایہہ بلے بلے جیہڑی تسی اینے لمے نوٹ خرچ کے اج سرا لایا ہویا، چوٹی دا میچ رکھیا ہویا چوہدری صفدر گجر صاحب نے، اور میچ وی ویرے انشاءاللہ پہلا ہی پورے پٹاکیاں والا ہونا۔ استاد فاروق گجر جی، ویلکم کردے آں چوہدری تصور گجر صاحب۔ جی اعجاز جی، کنے کوچ بڑے آ اک ٹیم دے نال۔ مہربانی کرو یار، تہاڈے اگے ریکویسٹ ہے کہ اک کوچ اوہناں نے کہیا ہے، مہربانی کرو۔ فاروق گجر صاحب، ایہہ تے تہاڈا اپنا میلہ ہے، گجراں دا میلہ تہاڈا اپنا۔ مہربانی کریے عتیق ورک صاحب، اک اک کوچ دس لو سانوں کیہنے وچ رہنا ہے۔ کاشی سندھو ویر وی آ۔ اچھا، سندھو صاحب رہن گے، کوئی گل نہیں، سندھو صاحب جیہڑا رہوے، پر کلا رہوے۔ ایہہ بندے جیہڑے وچ پہلاں ہی کھلو گئے نا ساڈی انتظامیہ والے، تسی میلہ خراب نہیں کرنا، مہربانی پچھے ہو جاؤ، بیٹھ جاؤ، کتے بیٹھ جاؤ جا کے۔ تہاڈے اگے ریکویسٹ ہے، ایتھوں میلے دی خرابی شروعات سٹیج ولوں ہوندی ہے۔ مہربانی کرو، ایہہ سائیڈ تے ذرا پھرو ٹرو، مہربانی کرو، ایہہ خالی کر دیو جگہ یار، مہربانی کرو۔ ایہہ تے پہلی وار ایسی ہے کہ ایتھے کوئی بندہ روک ٹوک والا نہیں۔ مہربانی، ایدھرلے پاسے انٹری گیٹ تے وی کجھ روکو بندے، ایدھر وی کوئی بنھ نہیں نہ کھل جائے۔ مہربانی کرنی ہے، ایدھر انٹری گیٹ توں وی بندیاں نوں روکنا ہے۔ ایتھوں بندے یار کوئی انٹری گیٹ توں کوئی بندہ کھلارو یار۔ مہربانی، کیہڑا کھلاریا؟ اوہ 57 بندے نویں آ گئے، اوہ کیہنے بھرتی کیتے آ؟ مہربانی کرو یار بھائی، اوئے آہ بند کر دیو درا جیہا، آہ درا خیبر بند کرو یار، تہاڈی مہربانی۔ سانوں تے پتہ ای روز کوڈی کراؤندے آں، جنا مرضی تسی جمپ ہی کھلارو، بندے دھکے نال آ جاندے، ایہنوں بند کر دیو، مہربانی کرو۔ ایہہ تعلقداریاں چھڈ دیو، ہن کبڈی ویکھو۔ لو جی، میاں مقدس سپر سٹار کھڈاری، ایس سال کینیڈا دے وچ بلے بلے کرا کے آیا اے منڈا، اور احمد رضا شرفی ساڈے نوجوان کھڈاری۔ اک پاسے سانجھا پنجاب کبڈی کلب ہے بھائی، جیہدے جھوٹے پروموٹراں نے کبڈی نوں امبراں دے تاریاں جنا اچا کیتا ہویا ہے، اور دوئے پاسے پردیشا رائل بیلجیم ہے، وڈا کلب ہے، پرانا کلب ہے۔ چوہدری عتیق ورک صاحب، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ کہندا نا، مل پیندا دیکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے۔ کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی پا کے رسا ٹاہلی تے پھرتی نال اپر چڑھ جاندا اے۔ راجے کھیلے وانگ لخاری وی، کجھ گیت قلم نال کر جاندا اے۔ ایہہ مل پیندا کبڈی دا۔ اج چوہدری صفدر گجر ہوناں نے اج کبڈی دی دھن دھن کرائی ہوئی اے، کھڈاریاں دی کبڈی دا مل پایا ہے چوہدری صفدر گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ جے دوویں کلب آ گئے نیں، ٹیکنیکل آفیسر جیہڑے نیں، اوہ تیل پمپ چیک کر کے مہربانی کرو، کوڈی شروع کراؤ۔ عامر شکیل بندیشہ صاحب، تہاڈے ولوں پوچ جیہڑا اے، اوہ کہندے کہ کاشی سندھو اے، یا سندھو رہنا، کون رہنا یار؟ مہربانی کرو عتیق ورک صاحب، اک کوچ دی اوہناں اجازت دتی، مہربانی کر کے۔ جناب سرپرست اعلیٰ حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری نصیر عالم سندھو، چوہدری محبوب عالم سندھو، چوہدری مقصود عالم سندھو صاحب اور ساڈے چوہدری کامران مان، چوہدری ساجد وین صاحب، کلب تہاڈی میدان دے وچ اے۔ جیتو ہوئی تاں ویرے تہاڈی اک پارٹی میزبان ریسٹورنٹ ولوں وی ہوؤگی۔ افضال اکرم وڑائچ صاحب ولوں اک پارٹی اے تہاڈی، کہندے ٹورنامنٹ جت گیا اوہ، مینوں کال آئی اے چوہدری افضال اکرم وڑائچ صاحب دی، کہندے پوری ٹیم دی پارٹی ہوؤگی میزبان ریسٹورنٹ، ڈی گراؤنڈ، فیصل آباد۔ چوہدری صفدر گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، تسیں وڈا میلہ لوایا۔ پاکستان دے تگڑے کھڈاری، اج تسیں اس عبدالحکیم کلامپورہ دی دھرتی تے ساڈے بلا کے دسیا، کبڈی دے ودھا واسطے تسیں ہانگ کانگ توں لما سفر کر کے اس پنجاب دی ماں کھیڈ کبڈی نوں تسیں پروموٹ کرن واسطے ساڈے نال بھرپور محبت کیتی۔ تہہ دل توں شکریہ ادا کرنا جناب وڑائچ برادران دا شکریہ، جنہاں نے ساڈے نال سانجھا پنجاب کبڈی کلب اوہناں ولوں پجیا۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ مہربانی کر کے کوڈی دی شروعات کریے۔ اجے چیکنگ۔ چوہدری صفدر گجر، گجراں نے ہمیشہ ہی ساڈے لہندے پنجاب دی کبڈی، پاکستان دی کبڈی نوں گجراں نے ہمیشہ بال دتی اے، ٹیک دتی اے۔ گجراں دا ایہہ سلگ سپوت، اک اوہ سپوت جیہدے تے گجر برادری فخر کردی اے، مان کردی۔ چوہدری صفدر گجر صاحب نے بلے بلے والا ماحول بنایا ہویا اے۔ اور چوہدری صاحب، رب سوہنے اگے دعا آ کہ سٹ پیٹ توں بچ کے کھڈاری جیویں ہسدے کھیڈدے آئے آ، ایویں گھراں نوں جان۔ ساڈا اکمل شہزاد ڈوگر، اج کل اوہنوں سٹ لگی ہوئی، رب سوہنا تندرستی دیوے۔ نینی گجر پچوکی والا، حافظ زین، جنے وی کھڈاری ساڈے زخمی آ لہندے چڑھدے دے، رب سوہنا سارے کھڈاریاں نوں تندرستی دیوے۔ چوہدری عمران بھٹی صاحب، بڑی مہربانی، لاہور توں ساڈے چوہدری عمران بھٹی صاحب، ملک شہزاد صاحب، خرم قریشی صاحب، ملک محمد نواز اعوان لاہور، جناب راجہ اچھو میاں چنوں، جناب حارث علی بھٹی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب ملک حارث اعوان صاحب لاہور، thank you, مہربانی۔ عدنان تارڑ صاحب لاہور، شکریہ، مہربانی۔ اور اوہناں دے نال نال ساڈے ویر سپیشلی شکریہ ادا کرنے جناب عمر اقبال ارائیں صاحب، جناب چوہدری مقصود گجر صاحب، جناب مدثر اشرف صاحب، thank you, مہربانی، شکریہ۔ ایہہ سپیشلی اوہ ویر نیں جیہڑے اج ساڈے چوہدری صفدر گجر صاحب دے سدے تے تشریف لیائے۔ اور خان ظفر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ظفر سپاری صاحب کہ اللہ بخت دے تخت نصیب کریں، تیری ٹھاٹھ تے میں بہوں خوش ہاں۔ جیہڑا گدھیا ای سانجھ دے کوٹھے تے، اس کاٹھ تے میں بہوں خوش ہاں۔ تیرے دیس دے رستم بختاں دی چڑھی ہاٹ تے میں بہوں خوش ہاں۔ خان صاحب، باقی ملک دا پتہ نہیں، قسم خدا دی، تیں راٹھ تے میں بہوں خوش ہاں۔ حالات دا ڈٹ کے سامنا کیتا، اساں ماریاں چیکاں کوئی نہیں۔ ڈنگ ماڑے ویکھ کے چھوڑ گئے، کچی کنڈ وسنیکاں کوئی نہیں۔ اساں آکڑ پیار بھلایا نہیں، اور لائیاں پیار نوں لیکاں کوئی نہیں۔ اللہ پاک بچایا، بچ گئے آں، چھڈی کسر شریکاں کوئی نہیں۔ ساڈی ذات تے تہمتاں لاون لئی انجے ملک دے ذہن پئے کھپے۔ اللہ کیتا مگروں لہہ نہیں گئے بدنامیاں دے گل ٹھپے۔ ساتے کسے دا کوئی احسان نہیں میثم، نہ کوئی فخر توں سینہ تھپے۔ اوئے اساں ڈگے ہوئے اپنے زور تے اٹھے آں، اساں کہیں دے ہتھ نہیں نپے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ میچ ہونا جی 80 پوائنٹ the. Match پورا ہونا 80 پوائنٹ the. ایہہ گل نوٹ کر، پہلا پوائنٹ 1.5 ہونا۔ عتیق ورک صاحب، پہلا پوائنٹ 1.5 ہونا۔ حافظ جناب فضل حق گجر صاحب، پہلا پوائنٹ 1.5 تاں 1.5 ہونا پہلا پوائنٹ، 80 پوائنٹ the پورا۔ بھالو جٹ آ گیا ای۔ آہی منڈا جیہڑا کینیڈا دے وچ بلے بلے کرا کے آؤندا اے ہر سال، ایس سال وی دھن دھن کرائی اے بھالو جٹ نے۔ بھالو ساڈا شیر پجیا ہویا میدان دے وچ، سپر سٹار کھڈاری، رب سوہنا چڑھدی کلا چ رکھے۔ ایہہ کھڈاری ساڈا فخر اے، مان اے، اس دھرتی دے اوہ سپوت اے۔ ہاں جی، واٹر بریک ہوؤگی۔ ہاں جی، واٹر بریک ہوؤگی۔ چوہدری حسیب گجر صاحب، 80 پوائنٹ۔ تے پہلے ہی کرا دتی۔ پہلا پوائنٹ کہندے اک ہی ہونا، ٹھیک اے بھائی، اک پوائنٹ ہی ہونا پہلا، 1.5 نہیں ہونا۔ آہ 1.5 تاں بھائی اس کر کے رکھی دا بھئی کوئی نیڑے تیڑے کم لگے تاں رولا نہ بنے۔ ایہہ گھاٹا وادھا جیہڑا کور ہو جاندا۔ اصل اعجاز صاحب، تسیں کینیڈا توں ہو گئے، اوتھے ایداں کردے آ نا، تے تسیں ایتھے وی ڈیڑھ کرا تا۔ ہجے ساڈا عبدالحکیم آ، میاں چنوں دے لاگے نا، ایہہ خانیوال، ایتھے اک ای رہنا ہجے۔ مہربانی، شکریہ خان ظفر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ یار، چار چار جاپھی کھڑے کرو مہربانی کر کے۔ آ نمبراں والے دے لاگے اک اک بندہ بھیجو مہربانی کر کے، شکریہ، بڑی محبت۔ چوہدری حسیب گجر صاحب، چوہدری صفدر گجر صاحب دے ویر جناب دے ولوں ساڈے واسطے کمنٹری باکس دے وچ 2000 روپیہ حوصلہ افزائی، مہربانی، شکریہ۔ حاجی تصور گجر صاحب، پپو گجر، ساڈا 249 والا بابا برکت شاہ کبڈی ٹورنامنٹ والا ساڈا ویر، اوہناں دے ولوں 5000 روپیہ کمنٹری باکس دے وچ، بڑی مہربانی، بہت شکریہ، thank you, مہربانی۔ پانی یار انتظامیہ والے کھڈاریاں تک پہنچا دیو۔ رانا راشد، رانا دھن دھن کراؤنی آ، سپر سٹار کھڈاری آ، ساڈا فخر اے۔ ہمیشہ وڈے مال لئی ڈکے آ، چھوٹے موٹے ریڈر نوں جپھا ای نہیں کردا ہوندا رانا راشد۔ ہاں جی، کہندے جی اک ٹیم نال اک کوچ ہونا ویرے، نوٹ اے ویرے، دوآ بندہ نہیں ہونا، دوسرا کوچ نہیں ہونا نال، اک ٹیم نال اکو ای کوچ ہونا اے۔ آ وی طلحہ گجر، استاد منیر گجر دا شیر، تگڑا ہو جا ویرے ذرا۔ تگڑی کبڈی ہونی اے، بلے بلے ہونی۔ رانا راشد نوں ایکشن چ دیکھنا آپاں۔ ایہہ میرا بائی اوہ کھڈاری اے جیہنے ہمیشہ چوٹی دے ریڈراں نوں سٹاپ کیتا اے۔ چوہدری تصور گجر صاحب، تصور مدینہ ٹورز اینڈ ٹریولز، خان کاشی خان جی، تنویر بلا انٹرنیشنل کمنٹیٹر، سواگت بائیاں دا سر منور گجر جی اور شکیل گجر جی، آصف جٹ جی۔ بھائی ساڈا برکت شاہ کبڈی کپ اک برانڈ کپ ہوندا گجراں دا، اور اج چوہدری صفدر گجر نے دھن دھن کرا کے دس تی اے بھئی انج کوکے جڑی دے آ، انج بلے بلے ہوندی اے۔ چل بھئی میچ ہن خالے بدل بھائی، میچ سٹارٹ کروا لا مہربانی کر کے۔ چوہدری منصور گجر صاحب، سواگت کردے آں چوہدری منصور گجر صاحب دا وی گجراں دے اس میلے دے وچ، جیہڑا چوہدری صفدر گجر ہوناں نے ٹاپ the میلہ ساڈے عبدالحکیم دے وچ پہلی واری ایڈی تگڑی کبڈی۔ چوہدری صفدر گجر صاحب دی چھتر چھاویں، رب سوہنا چڑھدی کلا چ رکھے اور آؤن والے سمیں دے وچ وی کبڈی the promotion لئی، ودھا لئی سچے سچے پنجابی سپوت ہون دا ثبوت اے چوہدری صفدر گجر صاحب ولوں۔ لو جی، خالہ بدل جی برانڈ میچ ریفری اور اوہناں دے نال دوئے میچ ریفری ہون گے چوہدری فضل حق گجر صاحب اور مزمل چیف ریفری ہون گے، لائن جج تنویر مغل۔ ہاں جی، تنویر مغل۔ لقمان، ہیلو، آ لقمان بھائی میرے نال آیا، ایہنوں ذرا اندر۔ تینوں میں آکھیا سی نا، نہ باہر جائیں۔ لقمان، اندر آ۔ جا لے کے آ اوہنوں یار۔ لقمان کتھے؟ اوہنوں لے کے آ۔ واہ بھائی واہ۔ تینوں میں آکھیا وی سی باہر نہ جائیں۔ باہر گیا تے فیر باہر دا باہر ای رہ جائے گا۔ آ جا ایدھر لقمان۔ جی مہربانی، شکریہ جی۔ چلو جی۔ چلو جی، میچ ہون لگا سٹارٹ۔ پہلی ریڈ لئی منڈا سردار انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا صاحبزادہ، پہلا دھاوا۔ راشد ملک اے، راشد ملک موہرے ہویا، ڈکنے دیاں کوششاں۔ چل وی انصر ڈوگر کھبی کنی اور دیکھ راشد ملک، ڈھیر تجربہ منڈے دا، انٹرنیشنل کھڈاری۔ پوائنٹ پر انصر ڈوگر جوڑدا ہویا اپنی کلب دے کھاتے پہلا پوائنٹ وادھا کردا ہویا سانجھا پنجاب دے کھاتے۔ اور مہربانی رجھانے والا بندیشہ رائل بیلجیم ولوں۔ ویرے سانجھے پنجاب والیو، جنھے پوائنٹ جوڑنا 1000 چوہدری عرفان اکرم وڑائچ صاحب ولوں اور ہر جپھے تے 3000۔ آؤ دیکھ ذرا فخر، کاشی سندھو والا فخر میریا موہرے ہویا، پر پوائنٹ مہربانی رجھانے والا جوڑدا ہویا بندیشہ۔ جی، اگلی کبڈی پاؤن دے واسطے لو رانا ثقلین ریڈ۔ لو کہندے ساڈے سٹیج دے لاگے چوہدری صفدر گجر صاحب، سامنے پئی ہوئی ریڈ۔ جناب چوہدری منصور صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب دے ولوں ساڈے واسطے 2000 روپیہ افزائی۔ ایدھر پھڑ لگ، آئے ہائے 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 بھائی، کیا بات اے۔ ایدھر کہندے نمبر کیہدا ہویا جی؟ نمبر کبڈر دا ہویا اے۔ رانا ثقلین، ایدھرلے پاسے بندیشہ اور رائل بیلجیم کبڈی کلب دے اپوزٹ پوائنٹ ہویا۔ لو اگلی کبڈی پاؤن دے واسطے آ منڈا کہندے حسنین طیب جی۔ آ دیکھاں گے، چار جاپھی تے دھاوا اے، اودھرلے پاسے چارے جاپھی۔ جی مانا شورکوٹیا، نمبر اک ہور ہویا ریڈر دے حصے۔ آیا ادھرلے پاسے بھالو، بھالو جٹ۔ اگلی کبڈی پاؤن دے واسطے آؤ کہندے کمالیہ، پیر محل، رجانہ، ٹوبہ ٹیک سنگھ دی اس دھرتی دا، زرخیز دھرتی دا بہت تگڑا ریڈر۔ اس سمیں ریڈ پاؤن دے واسطے میدان دے وچ چار جاپھی بندیشہ نال بیلجیم کبڈی کلب دے، چارے جاپھی پچھے ہوندے ہوئے۔ لؤ سردار لگا اے ذوالقرنین ڈوگر، پر بھالو، بھالو منڈا شوٹر اے۔ نمبر ہو گیا ریڈر دا، پوائنٹ ہو گیا سانجھا پنجاب کبڈی کلب دے حصے۔ ہاں جی، چودھری عرفان اکرم قائد صاحب ولوں ہر ریڈ تے 1000 اور سانجھا پنجاب والیو ہر جپھے تے 3000۔ آ گیا نبیل بندیشہ، عامر شکیل بندیشے دا شاگرد اے۔ آ گیا، دھاوا بول تا بندیشہ رائل بیلجیم ولوں۔ اک کنی تے اذان والا، دوئی کنی تے عبیداللہ سنگیڑا، وچالے کھڑا اے فخر اور میاں مقدس اے۔ چوٹی دے سٹاپر، دھن دھن کراؤن والے، کوکے جڑن والے۔ نبیل بندیشہ دیکھ ذرا، جوئے چ جیویں شیر بڑیا ہوندا۔ عبیداللہ سنگیڑا لگیا، بھر لیا، لگ گئے 3000 آ، 3000۔ کنگ آف کیلگری عرفان اکرم وڑائچ ولوں اس جپھے دا 3000 ہونا۔ آ دیکھ ذرا، ایس سمیں راہاں ڈکیاں ہوئیاں، ٹک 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 چلدی گھڑی اور پوائنٹ ہو گیا۔ جی، فضل گجر۔ سنگیڑا ادھر آ۔ فضل گجر دا اشارہ۔ سنگیڑا، سنگیڑا۔ 3000 روپیہ اس جپھے دا عرفان اکرم وڑائچ صاحب ولوں اور چودھری اعجاز وڑائچ صاحب سپین والے اور چودھری عمران وڑائچ صاحب USA والے۔ آؤ بنٹو آ گیا۔ جی، بنٹو جٹ، پاکستان آرمی دا ریڈر، ادھرلے پاسے پئی ہوئی ریڈ، سامنے بندیشہ رائل بیلجیم دے چار جاپھی، لؤ ادھرلے پاسے لگا سب نال، لیکن نمبر ہو گیا بنٹو جٹ، سانجھا پنجاب کبڈی کلب دے حصے۔ چودھری خورشید عالم سندھو صاحب، محبوب عالم سندھو صاحب، نمبر۔ ادھر آ بھائی۔ بنٹو، ادھر آ کے انعام پت اپنا نال نال لئی جانا، بار بار نہیں سدنا۔ بنٹو، اوتھے گھیرے پاؤن نال نہیں کم بننا، انعام ادھر اے۔ جی، ادھرلے پاسے آیا راجپوتاں دا پت۔ جی، ادھر دیکھ، راجپوت منڈا ناروال دی دھرتی دا، پر ادھر وی کہندے سانجھے پنجاب والے منڈے پورے خونخوار جاپھی بنے پئے نیں۔ ادھرلے پاسے ڈکن دی پوری ٹرائی، منڈا ہک ڈھاہ گیا، میاں مقدس رائیاں دا پت۔ او کتھے گئے جناب چودھری اقبال صاحب؟ آہ منڈا فیصل آباد دا اے، نمبر برادری دے منڈے نے اپنی ٹیم دے حصے جوڑیا۔ میاں مقدس، ادھر آ۔ چودھری عرفان اکرم وڑائچ صاحب ولوں جپھے دا 3000، آ کے میاں مقدس وصول کر لے۔ چل بھئی، طلحہ گجر بولدا ہویا دھاوا کہ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ، تاں جثہ پورا پر مردانہ۔ عامر رضا شرفی دیکھ ذرا، شریش ہو کے لگا ہویا، بندیشہ رائل بیلجیم دا سٹاپر، لت کر لئی قابو اور کھالا بدل برانڈ میچ ریفری کہندے پوائنٹ اے، ایہہ جڑدا ہویا بندیشہ رائل بیلجیم دے کھاتے۔ چودھری مکرم گجر صاحب، بھالو گجر جی، بہت محبتاں۔ مانی مہر آ گیا رجانے والا، مانی مہر رجانے والا بندیشہ رائل بیلجیم ولوں۔ رانا راشد آ گیا سیٹ دے وچ، فخر کھڑا اے، کاشی سندھو دا فخر، عبیداللہ سنگھیڑا، اذان والا۔ آ دیکھ فخر لگا، دیکھ فخر دیاں لگنیاں، دیکھ ذرا گڈ پھاڑو پھڑنے دی کوشش کیتی اے، ریورس گیئر لایا اور مہربانی پوائنٹ the کر گیا وادھا۔ ادھرلے پاسے سردار عبداللہ ڈوگر اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ۔ سردار عبداللہ ڈوگر دی کبڈی ادھر دیکھاں گے کہ سردار ابوبکر ڈوگر جیہڑا کہندے تعلیم یافتہ وی تگڑا اے اور ریڈر وی تگڑا اے، اوہدا ویر سردار عبداللہ ڈوگر ادھر پھڑن دی ٹرائی، منڈا ملکاں دا تجربے کار کھڈاری۔ لو سیف اللہ، نمبر ہو گیا، جٹ نے کوشش کیتی لیکن نمبر ہو گیا۔ آ گیا سردار عبداللہ ڈوگر، نمبر ریڈر دے حصے۔ چل بھئی نوجوانا، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آؤ مانا شورکوٹیا۔ ادھر کبڈی دے واسطے چودھری صفدر گجر صاحب، ایہہ میلے لواؤنے ہر بندے دے وس دی گل نہیں۔ ادھر ظفر سفاری جی، ساڈے ویر اپنے وقت آئے، ہائے ہائے، ایہناں ساڈے درمیان موجود۔ نمبر ہو گیا بندیشہ رائل بیلجیم کبڈی کلب دے حصے۔ سردار انصر ڈوگر آ گیا، سردار انصر ڈوگر، چودھری صفدر گجر، سجایا ہویا میلہ اور بلے بلے گجراں دے سلگ سپوت نے کیتی ہوئی اے۔ چودھری صفدر گجر صاحب، ظفر سفاری جی، سردار ذوالقرنین ڈوگر، پلیئرز ہوپ NGO والا منڈا، سردار ذوالقرنین ڈوگر، ڈکنے دیاں کوششاں، دیکھ سانھاں دے پیڑ، پیندے پٹاکے اور پوائنٹ دا وادھا کردا ہویا سردار انصر ڈوگر۔ آ جا چودھری خان اکرم وڑائچ صاحب ولوں۔ ایہہ سانجھا پنجاب والیو، ہر واری آئی جایا کرو۔ جیہڑا پوائنٹ جوڑے 1000 روپیہ، جیہڑا جپھا لاوے 3000 روپیہ۔ نبیل بندیشہ، چودھری عامر شکیل بندیشے دا شاگرد اے، بندیشہ رائل بیلجیم جوائن کر لئی ایہنے منڈے نے۔ آ دیکھ ذرا اذان والا فخر، عبیداللہ سنگھیڑا دا میاں مقدس اے، اک توں اک چنگا سٹاپر، بلے بلے کراؤنے والے سٹاپر، دھن دھن کراؤنے والے چودھری صفدر گجر دے میلے دے وچ اج عبدالحکیم دی دھرتی تے تاریخ لکھی جا رہی اے۔ اج تاریخ لکھی جا رہی چودھری صفدر گجر صاحب ولوں۔ جی، چودھری صفدر گجر صاحب، خان ظفر خان سپاری ساڈے لما سفر کر کے اج اس عبدالحکیم دی دھرتی تے آئے ہوئے کبڈی دے کھڈاریاں نوں بھرپور طریقے نال حوصلہ افزائی دین واسطے۔ لؤ رانا ثقلین، شہباز گجر صاحب، گلاں گجر ساڈے ویر، چیف آرگنائزر، اوہناں دا اُرلے پاسے منڈے نے نمبر سٹاپر دا ہویا اے۔ کھالا بدل ساڈے ٹیکنیکل آفیشل اور دوسرے پاسے دنیا کبڈی دا اک وڈا نام چودھری فضل حق گجر ایس ویلے ریفری دے فرائض انجام دے رہے نیں۔ لؤ مانی رجانے والا آیا، استاد عبدالخالق اگے ودھ کے کبڈی پاؤن دے واسطے وڈے حوصلے دے نال ارائیاں دا پت۔ اگلی کبڈی اودھر چودھری اقبال صاحب فیصل آباد والے ارائی کہندے اگر تن کبڈیاں کلیئر کرے تے 3000 روپیہ اس نوجوان نوں دتا جاوے گا۔ پہلی کبڈی اے ایدھرلے پاسے، آئے ہائے ہائے۔ لؤ مقدس، میاں مقدس بھیریا، پر پوائنٹ حافظ صاحب ہو گیا۔ جناب چودھری مکرم گجر صاحب، بھالو گجر جی، بہت زیادہ شکریہ۔ اصغر گجر صاحب ولوں، اصغر دلہ گجر جی، بھالو گجر جی، مکرم گجر جی، بہت زیادہ شکریہ۔ ون ٹو آ گیا میدان دے وچ۔ دیکھ جٹ دا بولیا ہویا دھاوا، دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا جٹ نوں ڈکن دی کوشش کردا۔ ون ٹو جٹ، دیکھدے آں۔ آہ دیکھ ذرا فیضان سینڈو لگا، بندیشہ رائل بیلجیم والا، مرزا مجاہد صاحب، چودھری بلال بندیشہ صاحب دا شیر، پر پوائنٹ جوڑدا ہویا ون ٹو۔ اور کنگ آف کیلگری چودھری عرفان اکرم وڑائچ صاحب ولوں ہر کھڈاری واسطے ہر ریڈ، ہر جپھے تے انعام۔ اصغر دلہ گجر جی، مکرم ذرا ریڈ ایس ویلے عمر آ گیا نارووال والا، آ گیا منڈا عمر۔ چل بئی، آہ دیکھدے آں، بغل بھرن دی کوشش، عبیداللہ سنگھیڑا، بغل بھری ہوئی اے اور کڈھیا لائنوں باہر۔ چیک کردے آں فضل حق گجر صاحب ایس ویلے باز دی اکھ نال دیکھدے ہوئے عبیداللہ سنگھیڑا اور دیکھدے آں، تاڑی مارو یار ذرا، بلے بلے کراؤندا ہویا منڈا اور پوائنٹ فضل حق گجر دی وسل دا فیصلہ ہونا اے۔ کہندے پوائنٹ ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ جی، مانا شور مڑ گیا۔ چودھری فیصل گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ مکرم گجر صاحب اور بھالو گجر جی، مکرم گجر صاحب، شہباز گجر جی، چودھری صفدر گجر دیاں سجیاں کھبیاں بانہاں، جنہاں نے ایہہ میلہ سجایا ہویا۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ جناب چودھری صفدر گجر صاحب، اوہناں دے ویر جناب چودھری شہباز گجر صاحب۔ لؤ بھالو جٹ، اگلی کبڈی کمالیے دی دھرتی، وڈا نام اے ظفر چائنی۔ کہندے رن، آئے ہائے، ایدھر دیکھاں گے طوطے ورگے کھڈاری اس علاقے دے وچ پیدا ہوئے۔ لؤ لگا منڈا حافظ آبادیا ڈکے گا، احمد رضا شرفی، اودھرلے پاسے ندیم راشد سانسی، ساڈا کویت والا ویر، اوہ وی بھرپور طریقے دے نال ایہناں نوں سپورٹ کر رہیا اے۔ نمبر ہو گیا سانجھے پنجاب کبڈی کلب دا۔ اے بھالو بھائی ایدھر آؤ، بھالو بھائی ایدھرلے پاسے ساڈے اکرم وڑائچ صاحب، ہر کھڈاری دی حوصلہ افزائی۔ چل بئی نوجوانا، اودھرلے پاسے نبیل بندیشہ، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب دا منڈا، کہندے ساڈا نام وی بندیشہ اے، ساڈا کم وی اچا تے سچا اے۔ سامنے پئی ہوئی ریڈ، چار جاپھی نیں، لؤ منڈا ڈک رہیا ایدھرلے پاسے مقدس، آئے ہائے ہائے، لؤ پچھے ہویا۔ ایہہ نوجوان اوہ اے جنہے پاکستان ایئرپورٹ دے وچ تگڑیاں کبڈیاں پا کے کارکردگی۔ واٹر بریک جی۔ ہاں جی، واٹر بریک ہو گیا۔ ویرے پوائنٹ دسنا ذرا، پوائنٹ دسیو۔ 10 پوائنٹ ہیگے آ جی سانجھا پنجاب اور بندیشہ رائل بیلجیم دے وی 10 اے۔ تاڑیاں مارو، دونے کلباں چوٹی دیاں، سانھاں دے بھیڑ، ایہنوں کہندے سانھاں دے بھیڑ۔ کتے چیتیاں دے دھاوے آ، کتے بارہ سنگے سنگھ وسارے آ۔ واٹر بریک تے 10-10 پوائنٹ۔ چودھری صفدر گجر جی، سواد آ رہیا جی کبڈی دا، پورا ٹھاٹھ آ رہیا۔ ظفر جی، بڑی مہربانی، بہت شکریہ جناب خان ظفر سپاری صاحب، جناب چودھری صفدر گجر صاحب، چودھری شاہنواز چٹھہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ بندے انکھاں مگر چا سر دیندے نیں، سر سٹ کے جی نہیں سکدے۔ اوے جتنی اوکھ دلیراں دے، رنگ ڈار وٹی نہیں سکدے۔ ہووے رب ولوں سدھ تاں دشمناں توں کدے برہم وجی نہیں سکدے۔ خان صاحب، کنڈ مگر جے مخلص لگدے ہوون، لگے راٹھ مری نہیں سکدے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ ساڈے سٹیج دی زینت جناب ظفر زبانی صاحب، چوہدری صفدر گجر صاحب اور انہاں دی پوری سنگت دا شکریہ۔ شہزاد بھٹی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ لو جی۔ خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا، سرپرست اعلیٰ سانجھا پنجاب کبڈی کلب، چوہدری محبوب عالم سندھو صاحب، چوہدری نصیر عالم سندھو، چوہدری مقصود عالم سندھو صاحب اور ساڈے چوہدری کامران منڈ، چوہدری ساجد رحمان صاحب، ایہہ نوٹاں دی بارش ہے، ہر تھاں کبڈی دا بلے بلے کراؤنے والے۔ آ دیکھ یار، عبداللہ ڈوگر آ گیا میدان دے وچ۔ دیکھ منڈا، دھرتی دے کالجے چھیک پاؤن والا سنیرا ہے۔ ماں دا ٹیسی دا بیر ہے منڈا، سردار عبداللہ ڈوگر، چڑھدی جوانی ہے، سوہنا سریر ہے گھڑیا ہویا۔ اور دیکھ ذرا، بولے ہتھاں دا پریس ماریا سردار عبداللہ ڈوگر نے، پکڑ بنی ہوئی ہے۔ اور کھالا بدل برانڈ میچ ریفری چیک کردا ہویا، پوائنٹ سردار عبداللہ ڈوگر۔ آ جا وی، آ کے سردار اپنا انعام لے جا۔ عرفان اکرم وڑائچ، حاجی خورشید عالم سندھو صاحب ولوں۔ بندے شاہ رائل بیلجیم دا کھڈاری، ایس سمیں بولیا ہے دھاوا۔ سانجھے پنجاب دیاں چار کندھاں کھڑیاں موہرے، میاں مقدس ہے، اساں واہ لگا میاں مقدس ہے، گھٹ ہی جان دیندا پت ایہہ، جیہدے موہرے آ جاوے، جد بیر گیا، سمجھو بیر گیا، سوئی اڑ گئی، سمجھو اڑ گئی۔ کینیڈا ہووے یا لہندا پنجاب، ہر تھاں تے بلے بلے کرائی ہے۔ میاں مقدس امجد چھینے دا شاگرد ہے۔ اور بیتدا ہویا سماں، اور دیکھدے مزمل بھائی دی وسل ہے، پوائنٹ میاں مقدس، میاں مقدس آ جا۔ چوہدری عرفان اکرم وڑائچ، حاجی خورشید عالم سندھو صاحب ولوں 3000، چوہدری کامران منڈ صاحب کول وصول کر لے۔ جی، آیا سردار انصر ڈوگر، بڑی مہربانی۔ چوہدری بابر سلطان دے وڈا میلہ لوان والے، انہاں دے کزن جناب چوہدری صفدر گجر صاحب، انہاں دے ولوں وڈا میلہ اج عبدالحکیم دی دھرتی تے۔ نمبر، ادھر آ بھائی ڈوگر صاحب، ادھر آؤ۔ اگلی کبڈی فیر ادھرلے پاسے کنے مانا، شورکوٹ دی دھرتی دا جٹاں دا پت، پاکستان آرمی، ادھر چار جاپھی، سامنے سانجھا پنجاب کبڈی کلب دے۔ دیکھاں گے، کہندے ساڈے منڈے، آؤ دیکھ، تگڑے جپھے کرن والے کھڈاری، ادھر تے منڈا پورا جڑ گیا۔ لو فخر، کاشی سندھو دا فخر۔ آؤ دیکھاں گے سامنے وڈی سکرین دے اتے۔ اج وڈیاں سہولتاں مہیا کیتیاں نیں۔ چوہدری صفدر گجر صاحب، بڑی مہربانی۔ ادھر آ بھائی، ادھر جاپھی، ادھر آؤ۔ فخر سندھو دا، اپنا ساڈا کاشی سندھو دا فخر۔ آ جا بھائی ادھرلے پاسے۔ اگلی کبڈی پائے گا بنٹو جٹ، بلال محسن ڈھلوں دا سٹائلش اوہ نوجوان۔ سامنے پائی ہوئی ریڈ۔ عدنان بھٹی صاحب لاہور والے ویر کبڈی نوں بھرپور انجوائے کر رہے نیں۔ ادھرلے پاسے دیکھاں گے، منڈا کوشش کردا آ، سردار ذوالقرنین ڈوگر، ادھر بنٹو جٹ، جٹ ڈوگر۔ آؤ گیا۔ آ جٹ۔ آ جا، آ جا بنٹو، ادھر آ۔ آ جا، آ جا۔ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، حاجی خورشید عالم سندھو صاحب ولوں نوٹاں دی بارش ہے۔ نبیل بندے شاہ بولدا ہویا دھاوا، پولے پولے پپ دھردا ہویا، جیویں جٹ مربے دی سیر نوں نکلیا ہوندا ہے۔ رانا راشد سجی کنی، کھبی کنی فخر ہے۔ کیہڑا اگے ہوندا ہے، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا ہے۔ آ وچالیوں متھ کے ماریا ٹچ اذان والے نوں اور پوائنٹ the کر گیا وادھا۔ آ ڈیزل والا ویرے جنریٹر کولے ڈیزل پہنچا دیویں۔ ڈیزل والا بھائی ڈیزل والے کولے رابطہ کرے، چوہدری مکرم گجر، چوہدری بالو گجر ہوناں دا۔ چل وی، آ گیا منڈا میدان دے وچ ایس ویلے طلحہ گجر۔ آئی سوہنا پت گجراں دا، آ دیکھیں سوہنا پت گجراں دا۔ پریس دیکھ ذرا، آ دیکھ ڈکنے دیاں کوششاں، پکڑ بن گئی ہے۔ کھالا بدل برانڈ میچ ریفری باج دی اکھ نال دیکھدا ہویا، لگدے ہوئے زور، بیتدا ہویا سماں، چلدی ہوئی گھڑی، اور دیکھدے آں کیہدی ہک تے پوائنٹ جڑدا ہے۔ اور پوائنٹ ہو گیا جاپ لین دا، بندیشہ رائل بیلجیم، چوہدری بلال بندیشہ صاحب، مرزا امجاد صاحب، سیف اللہ جٹ نے، کلیم اللہ جٹ دے بھائی نے پوائنٹ the وادھا کیتا۔ مہربانی۔ چل کہ مولا وارث اے، مولا وارث اے، توں جے سوہنا نہیں تاں کی، تیرا یار سے میاں مقدس، صدقے، صدقے، صدقے۔ دیکھ ذرا، میاں مقدس موہرے ہویا، گھیالے والا، امجد چھینے دا شاگرد، دھون تے ہتھ رکھن دی کوشش ہے۔ رائل بیلجیم لئی پوائنٹ the وادھا کردا ہویا۔ جی، آیا اگلی کبڈی پاؤن دے واسطے سردار عبداللہ ڈوگر۔ چل وے نوجوانا، ادھرلے پاسے چوہدری صفدر گجر صاحب، تہاڈے ویر جناب عمران بھٹی صاحب لاہور توں، عدنان بھٹی صاحب، ملک شہزاد صاحب، بڑی مہربانی۔ خرم قریشی، ایدھر اعجاز پارس صاحب، خرم قریشی صاحب وی آئے نیں، بڑی مہربانی، بہت شکریہ۔ ادھرلے پاسے سردار عبداللہ ڈوگر، آؤ ڈوگراں دا پت، دیکھاں گے سامنے پئی ہوئی ریڈ، کیا بات ہے جمشید صاحب، بڑی مہربانی، thank you. ادھر دیکھ، ایدھر ٹکل والا شرطی، حافظ آبادیا منڈا، لیکن نمبر ہو جمشید بھٹو صاحب دھرم پورے، اوہناں دا شکریہ، مہربانی۔ جناب دے ولوں 500 روپیہ حوصلہ افزائی۔ اگلی کبڈی پاؤن دے واسطے فیر نبیل بندیشہ۔ چل بھئی بندیشہ، بولدا ہویا دھاوا میدان دے وچ نبیل بندیشہ۔ آ دیکھ ذرا، ایس سمیں رانا راشد کھڑا ہے سیٹ دے وچ، فخر عبیداللہ سنگیڑا۔ آ فخر دیکھ ذرا، کجھ پٹن دی کوشش ہے، موہرے ہویا اک واری ٹچ مار کے، دیکھدے آں جیہنوں رب دیوے۔ چل ببر شیرا، فخر اور نبیل بندیشہ، کاشی سندھو دا فخر، عامر شکیل بندیشے دا۔ انٹرنیشنل میچ ریفری بھالو جٹ کہ شکرے دی اکھ تے شیراں دی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ دیکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی دیکھ آیا پت جٹاں دا۔ بھالو جٹ انٹرنیشنل کبڈی کھڈاری، استاد غلام عباس بٹ the شاگرد، پوائنٹ the کر گیا وادھا۔ چوہدری خان اکرم وڑائچ صاحب اور حاجی خوشی دا نام لے لینے آں۔ آ گیا مانا۔ جی، مانا آیا ادھرلے پاسے، شورکوٹ دی دھرتی والا منڈا، اس علاقے دا بہت تگڑا ریڈر۔ لو پھڑ لین دی ٹرائی، منڈا اک واری پٹ نوں پورا لگ گیا۔ دیکھاں گے بنے گا کی۔ ادھر بھالو ویر ساڈا، جیہنے کبڈی کروا کے دسیا۔ آہ دیکھ، منڈا جھکانیاں دیندا ہویا، ہلکی جیہی جھکانی، پر ذوالقرنین ذلی ساہی والی جھکانی جیہڑی ہے، اوہنے کامیابی لینی ہے۔ نمبر ہو گیا ریڈر دا۔ ہک دا زور، ہک ڈھاہ کے کئی طوفان ڈکے، کئی جند تے بھج نہ جھلیاں نیں۔ اساں شاہاں دے پگاں دی لاج رکھی، اساں جرات نال بولیاں پالیاں نیں۔ کبڈی پائے گا سردار انصر ڈوگر، ادھر احمد رضا شرفی، شرفی حافظ آباد والا منڈا تے سردار ذوالقرنین ڈوگر۔ انصر ڈوگر ویکھنا ہے، انصر ڈوگر، انصر ڈوگر، انصر، نمبر ریڈر دا۔ عمران بھٹی صاحب، بہت زیادہ شکریہ جی۔ عمران بھٹی صاحب، کامران صاحب، بہت بہت محبتاں دا شکریہ۔ تسی چوہدری صفدر گجر دے میلے نوں جیہڑا مان بخشیا، بہت محبتاں دا شکریہ، مہربانی۔ میدان دے وچ آ گیا، چل بھئی رانا راشد۔ آ دیکھ وچالے آسان والا، جسونت باسی ہوناں دا کھڈاری، ظہیر ماہل ہوناں دا کھڈاری۔ آ دیکھ ذرا موہرے ہویا آسان والا، رچمنڈ کبڈی کلب ولوں کینیڈا سیزن گیا بیلجیم دے کھاتے۔ اگلی ریڈ لئی بنٹو جٹ اک واری فیر کہ مونہوں نکلے بول پگائیے، اڈدی وا نوں تھلا پائیے، اسیں آں پت پنجابی پارس، آ جا تینوں زور دکھائیے۔ دیکھ ذرا عبدالحکیم دھرم پورے دی دھرتی تے سوہنا ماحول، چوہدری صفدر گجر دا سجایا ہویا میلہ۔ آ دیکھ بنٹو جٹ ٹچ لاؤنے دی، آ دیکھ راشد ملک لگا، سیانا سٹاپر، بہت زیادہ تجربے والا۔ دوئے پاسے نوجوان ریڈر اور بنٹو نے پوائنٹ the کر لیا وادھا سانجھا پنجاب واسطے۔ کنگ آف کیلگری چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، حاجی خورشید عالم سندھو صاحب ولوں انعام لے جا کے۔ جنریٹر والے بھائی، آ کے ڈیزل پا لے ویرے، جنریٹر والے بھائی، آ کے ڈیزل پا لا۔ عتیق ورک صاحب، پورا تگڑا سیٹ ہے۔ نبیل بندیشہ، ہاں، سفیان گل دا ویرا، عامر شکیل بندیشے دا شاگرد ہے۔ بندیشہ رائل بیلجیم جوائن کیتی منڈے نے۔ فخر، رانا راشد، میاں مقدس، میتھوں وی کیہڑا موہرے ہوندا، کیہڑا اصلیت گھوڑے تے کاٹھی پاؤندا۔ میاں مقدس ہے، ٹٹ کے لگا ای، دیکھ ذرا، پکڑ بناؤنے دی کوشش ہے۔ نبیل بندیشہ، ساناں دے بھیڑ آ لگدے زور، دیکھ بغلاں بھر لیاں، ایہنوں کیتا ای قابو۔ ایس سمیں تے اڈدی ہوئی دھوڑ، چلدا ہویا کھرو، تاڑی مار دو۔ ایدھر آ جا میاں مقدس، 3000، کنگ آف کیلگری، چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، چوہدری اعجاز وڑائچ سپین، چوہدری عمران وڑائچ USA اور چوہدری افضال وڑائچ میزبان ریسٹورنٹ والے۔ سردار عبداللہ ڈوگر اگلی کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ۔ اج دھرم پورے دی دھرتی تے لگا میلہ، گجر برادران، چوہدری سرور گجر میموریل کبڈی کپ۔ Thank you, مہربانی۔ ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، اوہناں دے علاقے دے وچ میلہ۔ آؤ دیکھ سینڈو، ملک سینڈو، او جی او پت ملکاں دا۔ منڈا کہندا نکل بھاویں جائے، وخت انج دے پا داں گا، وخت پا کے لال ترکھ نکلے، تے کڈھا شوقیناں دی۔ جی، ایدھرلے پاسے کبڈی۔ چل وئی نوجوانا، اگلی ریڈ پاؤن دے واسطے فیر میدان دے وچ آیا مانا، مانا شور کوٹیا۔ ریڈ پاؤن دے واسطے آیا کہندے بندیشہ رائل بیلجیم کبڈی کلب دے ولوں تگڑا ریڈر۔ سامنے پئی ہوئی کبڈی ساڈے ندیم راشد سانسی صاحب، مرزا مجاہد صاحب، منڈا کبڈر ویکھنا اے اودھر۔ کیا بات اے، چودھری بلال ڈھینسہ صاحب، رانا جاوید کوثر صاحب، منڈا نمبر دا کر چکیا وادھا، پوائنٹ ہو گیا بندیشہ رائل بیلجیم کبڈی کلب دے حصے۔ چل وی بھالو جٹ، اور موہرے کھڑے ہوئے چودھری بلال بندیشے دے شیر، مرزا مجاہد الحرم فائبر گلاس بس چوک والے، حاجی خورشید عالم سندھو صاحب اور چودھری عرفان اکرم وڑائچ صاحب لائیو نظارے لیندے ہوئے کیلگری کینیڈا توں۔ بھالو جٹ دا بولیا دھاوا سانجھے پنجاب ولوں۔ عتیق ورک صاحب دیکھنا ذرا، راشد ملک ٹٹ کے لگا اے، پر کہندا تیرے ہتھ وچ ماپیاں دی۔ بھالو جٹ اپنے نام وی لئی جانے آ۔ پوائنٹ جوڑے اور جیہڑا سٹاپر سٹاپ کرے آ کے، چودھری عرفان اکرم وڑائچ، حاجی خورشید عالم سندھو صاحب ولوں انعام اے۔ مہربانی رجانے والا، بندیشہ رائل بیلجیم دا کھڈاری، باہاں کھلاریاں ہوئیاں، فخر لگا، کچھ پٹی اے۔ آ دیکھ ذرا، ٹنگ تا، ٹنگ تا، ٹنگ تا، فخر، کاشی سندھو دا فخر۔ دیکھ ذرا فضلیا گجر صاحب چیک کردے ہوئے بیتدا ہویا سماں اور پوائنٹ ایدھر آ فخر، 3000، چودھری عرفان اکرم وڑائچ، the King of Calgary. Half time ہو چکیا جی۔ عمران بھٹی صاحب اور کامران صاحب، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ محترم عمران بھٹی صاحب۔ اعلان ایہہ وے کہ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب نمبر 17، نمبر 17، 17 اور عتیق ورک سانجھا پنجاب کبڈی کلب نمبر 23، چھ نمبراں دی بڑھت تے ایس ویلے سانجھا پنجاب کبڈی کلب دے کول۔ اک واری تاڑی مار دیو، تاڑی مار دیو ذرا، تاڑی مار دیو۔ زندہ باد۔ جی، چودھری منصور گجر صاحب، سواگت۔ چودھری عمر الائیں صاحب، کامران بھٹی صاحب، جناب سواگت کردے آں تہاڈا دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ اور چودھری صفدر گجر، جیہڑے اس میلے دی پگ اے، اس میلے دے موہری اے، جنہاں دی چھتر چھاویں ایونٹ اے، آؤن والے سارے پراہنیاں نوں چودھری صفدر گجر صاحب ولوں سواگت دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ لو جی، دوویں ٹیماں ذرا اگلے کلب دوویں آ جاؤ۔ مزمل بوٹا اور رائل کنگ کبڈی کلب، استاد فاری گجر صاحب بھایا جٹ جی ٹیم لے آؤ، اور اوہناں دے مد مقابل ننکانہ صاحب کبڈی کلب، چودھری عرفان والا صاحب، ٹیم ذرا وچ انٹروڈیوس کرواؤ جی مہربانی کر کے۔ بڑی محبت جناب، مہربانی، شکریہ۔ ایدھرلے پاسے بزرگ جناب اپنے زندگی دے آخری سال گزار رہے نیں۔ Thank you, مہربانی، شکریہ۔ بڑا اچھا اپنی لائف نوں انجوائے کیتا۔ Thank you, مہربانی۔ لو جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چودھری حسیب گجر صاحب، کیا بات اے، اللہ جاندا اے، چس کرا گئے او۔ بڑی محبت جناب، ساڈے عمران بھٹی صاحب لاہور توں، ساڈے عدنان بھٹی صاحب لاہور توں، مہربانی، شکریہ۔ لو جی، بھالو جٹ، اگر اوہنوں کوئی بندہ جپھا کرے، چودھری صفدر گجر ولوں 5000 روپیہ دتا جائے گا۔ کیا بات ہے۔ اپنا حافظ صاحب، جناب چودھری اصغر دلہ گجر جی، چودھری حسیب گجر جی، جناب اوہناں ولوں ڈھیرا انعام آیا، محبتاں دا شکریہ۔ چودھری اصغر دلہ گجر جی اور چودھری حسیب گجر صاحب، محبتاں دا شکریہ کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو۔ چودھری حسیب گجر صاحب، ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندر وانگوں اوہناں دے کن وچ پا دیو، پارس کدے زندگی چ دھکا نئیں او جھلیا۔ پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو، پیار محبت نال ویرے جو مرضی اے، دھکا نئیں جھلدے۔ ہاں بھائی۔ پارس بھائی، اک منٹ، سانوں لسٹ پڑھ لین دیو ذرا اک واری فیر۔ جی مہربانی، شکریہ۔ جناب چودھری صفدر گجر صاحب، اوہناں دے یار، اوہناں دے ویر، جناب چودھری عمران بھٹی صاحب لاہور توں، چودھری عدنان بھٹی صاحب لاہور، جناب ملک شہزاد صاحب، خرم قریشی صاحب، جناب ملک محمد نواز اعوان لاہور، راجہ میاں چنوں، جناب حارث بھٹی صاحب لاہور، حارث اعوان صاحب لاہور، عدنان تارڑ صاحب لاہور، ایہناں دا شکریہ، مہربانی۔ جناب عرفان اکرم وڑائچ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ کیا بات ہے وڑائچ صاحب، من او کبڈی اودھرلے پاسے۔ لو، دوسرے ہاف دی پہلی ریڈ پاؤن دے واسطے میدان دے وچ آ منڈا کہندے سانجھے پنجاب دے چار جاپھیاں تے دھاوا، نوجوان ریڈر۔ مانی گیا جی، مانی مہر رجانے والا منڈا، رائیاں دا پت۔ آؤ دیکھاں گے چودھری اقبال صاحب، منڈا اپنا نمبر دا کر چکیا وادھا، پوائنٹ ہو گیا سانجھا پنجاب کبڈی، اپنا بندیشہ رائل بیلجیم کبڈی کلب دے واسطے اک نمبر ہور ودھیا اے۔ لو، سانجھے پنجاب ولوں کبڈی پائے گا سردار انصر ڈوگر۔ چل بئی نوجوانا، رانا رضوان صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ کبڈی پاؤن دے واسطے سردار انصر ڈوگر۔ آؤ دیکھاں گے انصر ڈوگر تے لگا ای سامنے کہندے ایلا، شاباش ایلا، ایلا جٹ، نمبر ہو گیا ڈوگر دا۔ ہاں جی، حاجی خورشید عالم سدھو صاحب، پچھلے 35 سالاں توں کبڈی دی سیوا، کبڈی دے نال محبت۔ حاجی خورشید عالم سدھو صاحب، چوہدری عاطف عالم سدھو صاحب۔ ہتھ لینا اے۔ آ گیا منڈا میدان دے وچ بندیشہ، رائل بیلجیم دا ریڈر، بولیا ہویا بھاوا، رانا راشد سجی کنی، کھبی کنی عبید اللہ سنگیڑا، وچالے۔ آ دیکھ یارا، آپاں دیکھدے آں کالے بدل دا کی فیصلہ ہوندا اے۔ برانڈ میچ ریفری بندیشہ رائل بیلجیم، چوہدری بلال بندیشہ ہوراں دے کھاتے، ہوراں the club دے کھاتے جڑدا ہویا پوائنٹ۔ 1-2 اگلی ریڈ دے اتے۔ چل ببر شیرا، کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤنے دی کوشش کردا اے کہ شوق جٹ دے کی پچھنی اے گوریے، شوق جٹ دے کی پچھنی اے گوریے۔ نی سنی دت سانجھا والے نوں، میچ دیکھی دے کینیڈا کپ دے، سنی دت سانجھا والے نوں۔ دیکھ جٹ، دیکھ جٹ، جٹ ملک راشد مورے ہویا جی، بندیشہ رائل بیلجیم والا، سیانا اور پرانا سٹاپر، بہت زیادہ تجربہ اور پوائنٹ جوڑدا ہویا بنٹو جٹ، چوہدری اصغر اللہ گجر جی، چوہدری حسیب گجر جی، محبتاں، چاہتاں، بہت زیادہ شکریہ چوہدری اصغر اللہ گجر اور جناب چوہدری حسیب گجر صاحب۔ کنڈیاں مچھاں نبیل بندیشہ، بولدا ہویا دھاوا بندیشہ رائل بیلجیم ولوں۔ جی نبیل بندیشہ اگلی کبڈی پاؤن دے واسطے۔ جی منڈ صاحب ہر کھڈاری نوں منڈ کے پوائنٹ، منڈ کے روپئیے دے رہے نیں۔ بڑی مہربانی۔ اودھرلے پاسے آؤ دیکھ، کہندے نام ہے، آؤ نبیل بندیشہ۔ جی حاجی خورشید عالم سندھو صاحب، بڑی مہربانی۔ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، thank you, مہربانی۔ آؤ دیکھاں گے کبڈی پے گئی فیر سردار عبداللہ ڈوگر اگلی ریڈ پاؤن دے واسطے۔ اودھر چوہدری صفدر گجر صاحب ہانگ کانگ والے، اوہناں دا شکریہ، مہربانی۔ اودھر چوہدری منصور گجر صاحب کبڈی ویکھ کے، ایدھرلے پاسے ریڈر نام ہے سردار عبداللہ ڈوگر، چار جاپھیاں دا دھاوا۔ اودھرلے پاسے آئے کلیم اللہ جٹ دا ویر۔ حاجی ظفر سفاری جی، چوہدری محمد حسین وکیل صاحب، چوہدری مکرم گجر ولوں ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں۔ چوہدری مکرم گجر صاحب ولوں آؤن والے پراہنے دا سواگت ہے۔ مہربانی۔ رجانے ریڈر رانا راشد، عبید اللہ سنگھیڑا وچالے کھڑے آ۔ کنیاں دیکھ ذرا، دونے کنیاں چیتیاں نے ملیاں ہوئیاں، جیہڑے اڈریاں سٹدے آ۔ دیکھدے آں کیہڑا اگے ہوندا، کیہڑا ڈکھے دی کوشش کردا اے۔ آ دیکھ ذرا، ایس سمیں چین گھمدی ہوئی سانجھا پنجاب والے۔ دیکھ منڈا لگا، ٹٹ کے لگا، پکڑ بنائی، پر اک واری تاں پچھے ہویا۔ مہربانی، مہربانی۔ رجانے والا بندیشہ رائل بیلجیم دا کھڈاری پوائنٹ the وادھا کردا ہویا اپنی کلب دے کھاتے۔ چوہدری صفدر گجر صاحب سواگتم، آؤن والے سارے پراہنیاں دا سواگت چوہدری صفدر گجر صاحب ولوں۔ بھالو جٹ، بھالو جٹ دی ریڈ تے تناں ریڈاں تے 5000 روپیہ، تناں ریڈاں تے 5000۔ چوہدری صفدر گجر صاحب ولوں تن ریڈاں کلیئر کرنے تے بھالو جٹ دا 5000 ساڈے چیف آرگنائزر ولوں۔ آ دیکھ ذرا، خزان سانڈو لگا اور پوائنٹ کہندے جی ریڈر دا ہو گیا۔ مزمل ساڈا لائن جج۔ بھالو، تیری پہلی ریڈ کلیئر ہو گئی آ، دو ریڈاں ہور کلیئر کرنیاں اور 5000 چوہدری صفدر گجر صاحب ولوں اور سانجھا پنجاب ولوں تے ہنے ہی لے جانا بھالو۔ چوہدری عرفان اکرم، حاجی خورشید عالم سندھو کینیڈا، منڈے نے بول تا دھاوا، بندیشہ رائل بیلجیم ولوں۔ چل وی، آ دیکھدے آں، وچالیوں لگا۔ دیکھ ذرا، ایس سمیں پکڑ بناؤن دیاں کوششاں، لگدے ہوئے زور، میاں مقدس۔ آ دیکھ ذرا، آہی منڈا جیہڑا کینیڈا دی دھرتی تے وی بلے بلے کرا گیا۔ آ دیکھ ذرا، پھیریا ہویا پورا، بیتدا ہویا سماں۔ جی۔ اور پوائنٹ بندیشہ رائل بیلجیم دا۔ چوہدری اصغر گلا گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ 2000 روپیہ کمنٹری باکس دے وچ حوصلہ افزائی۔ سردار انصر ڈوگر اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ، انصر ڈوگر۔ آؤ بندیشہ رائل بیلجیم دے چار جاپھی ملک سینڈو پوری ٹرائی کر رہیا۔ ملک یاسین دا پتر، آؤ پتر یاسین دا، ملکاں دا منڈا۔ کہندے اج ملک بنیامین دی وی یاد ایسے میدان دے وچ، لیکن او ساڈے نیوزی لینڈ اج بندیشہ رائل بیلجیم نوں جیہڑی کمی ہے، عبیداللہ راجپوت جن جاپھی ساڈا یاد آ رہیا ہے، لیکن کوئی گل نہیں، اللہ اوہنوں ہور اچائیاں بخشے، اللہ دی ذات اوہنوں باہر دے دیساں دے وچ وی کامیابیاں دے۔ کبڈی پاؤن دے واسطے نبیل بندیشہ اگلی ریڈ پاؤن دے واسطے جی چوہدری عرفان۔ نبیل بندیشہ۔ پردیشا، نبیل پردیشے نے بول تا دھاوا۔ چل وی عبیداللہ سنگیڑا اور اذان والا، رچمنڈ کبڈی کلب والا، جسونت باسی ہونی اربن کوسٹ والے اور سٹیو دلے جی، سکھ پنڈھیر جی۔ آ پوائنٹ جیہڑا ہے نبیل پردیشے نے جوڑ لیا۔ پردیشا رائل بیلجیم دے کھاتے۔ سانھاں دے بھیڑ چل رہے آ۔ اتلے دونے ٹیماں، مزمل بوٹا کبڈی کلب اور ننکانہ صاحب کبڈی کلب، دونے کلباں چھیتی پجن گراؤنڈ دے وچ۔ بنٹو جٹ اک واری فیر کہ پوٹے بن بن ماہواں پت جوان نے کیتے، ڈوکے چنگے نہ گھیو دے چھنے پیتے، وچ میدان دے ہرناں وانگوں چنگیاں مارن، جد وی حملے کردے پارس لگدے چیتے۔ دیکھ چیتے دا دھاوا، موہرے چار باراں سنگھے کھڑے آ، کیہڑا سنگھ پھساؤندا؟ سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار، شانے ڈوگر دا بھائی۔ آ دیکھ ذرا، بہریا بہریا بھجدے ہوئے دھکے، لگدے ہوئے زور اور پوائنٹ بنٹو دا۔ بنٹو آ جا، چودھری غفار اکرم وڑائچ، کنگ آف کیلگری۔ آ جا جی صاحب ولوں اپنا انعام لے جا۔ سردار اکبر گجر صاحب، ساڈے چودھری صفدر صاحب دے چاچو جی، بڑی مہربانی، بہت شکریہ اوہناں دا۔ رجانے والا چودھری باہاں کھلاریاں ہوئیاں۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں۔ توں باہاں انج کھلار لے او جیویں پنکھ کھلارے موراں نے۔ سردار عبداللہ ڈوگر، دیکھ منڈے نے جوڑا کر لیا قابو۔ راشد ملک ورگا سپر سٹار سٹاپر، بندیشہ رائل بیلجیم دا مان، بندیشہ رائل بیلجیم دا فخر، دیساں ودیساں دے وچ BRB دے جھنڈے گڈن والا منڈا راشد ملک، بندیشہ رائل بیلجیم دا پوائنٹ the وادھا ہویا۔ چودھری عاصم تارڑ صاحب، چودھری وکیل بندیشہ صاحب، وڈے آیا نبیل بندیشہ اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ۔ نبیل بندیشہ، بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب ظفر سپاری صاحب، thank you, مہربانی، پوری سنگت دا شکریہ، مہربانی۔ یار جو کاؤنٹری ہون دیو، ادھرلے پاسے کبڈی، نبیل بندیشہ، ہائے ہائے ہائے، نبیل بندیشے دی پئی ہوئی ریڈ۔ چل وی بندیشیا۔ عبیداللہ سنگھیڑا، دونے پت جٹاں دے، اک سنگھیڑا دوآ بندیشہ۔ چودھری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، ذرا ٹھٹھ لینا اے۔ آ دیکھ ذرا ٹکرے دیاں کوششاں، دھکے چلدے ہوئے پوائنٹ نبیل بندیشہ جو دے کھاتے۔ چودھری اکبر گجر، برانڈ اے، گجر دا نام ہی کافی اے۔ چودھری مکرم گجر صاحب، چودھری منصور علی گجر، چودھری عمر ارائیں صاحب، چودھری مکرم گجر ہوناں ولوں سواگتم، سواگتم، سواگتم۔ جی، آیا بھالو جٹ، جیہدیاں تن ریڈاں تے 5000 روپیہ۔ پہلی ریڈ کلیئر کر گیا، دوسری وی میرا خیال اے کلیئر۔ او گڈ، ہائے ہائے، اک واری گٹا چکیا اے، لیکن نمبر ہو چکیا اے ایس سمیں ریڈر دے حصے، پوائنٹ ہو گیا اے۔ کہندے سانجھا پنجاب کبڈی کلب دے حصے، اک پوائنٹ the ہور وادھا ہویا۔ آیا راجپوتاں دا پت، علاقہ نارووال دا منڈا، کہندے نارووال توں لما سفر کر کے سابقہ جی منڈ صاحب، آؤ منڈا ویکھنا جاپھا۔ ہائے ہائے ہائے۔ کامران صاحب، لو لگا رانا، اور رانا لگا ای۔ نمبر دیکھاں گے، چھنڈے ماردا ہویا منڈا، کوشش کردا ہویا، لیکن نمبر جاپھی دا ہویا۔ ہائے ہائے ہائے۔ راشد ایدھر آ، صدقے ببر شیرا، جیویں تینوں مان اے نا، انج ای چودھری عرفان اکرم وڑائچ نوں مان اے تیرے تے۔ کنگ آف کیلگری، چودھری عمران وڑائچ USA، Chaudhry اعجاز وڑائچ سپین، اور چودھری افضال وڑائچ میزبان ریسٹورنٹ والے، حاجی خورشید عالم سندھو صاحب، عمران بھٹی صاحب۔ کامران بھائی، چودھری مکرم گجر ولوں سواگت اے۔ آ دیکھ پٹیاں توں ذرا منڈا سلپ ہویا۔ چل وی اکثر ڈوگر، دونے پت ڈوگراں دے، ذوالقرنین۔ دیکھ ذرا دھون تے ہتھ رکھن دی کوشش کیتی اے، پر پوائنٹ دیکھدے آں کیہدا ہوندا۔ انصر ڈوگر دیاں جھکانیاں دیکھ ذرا، سجی کنی، کھبی کنی، سردار ذوالقرنین ڈوگر بہریا ہویا۔ ایہنوں کہندے آ سانھاں دے بھیڑ، بلے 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 ہو گئی اے۔ اور دیکھدے آں فضل حق گجر، پوائنٹ ہو گیا سردار ذوالقرنین ڈوگر دا۔ جی۔ شاہ رائل بیلجیم دا۔ چودھری صفدر گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، بڑی وڈی مبارک جناب، اج دا ایہہ خوبصورت کبڈی میلہ لوان تے جناب دا شکریہ۔ ساڈا شور گڈیا، پر کامران منڈ ساڈا ویر ساڈے کول اے، جناب چودھری۔ چوہدری ساجد وینس صاحب، چس چیک کرو ذرا۔ آ دیکھو، فخر ویہر گیا، فخر۔ آ دیکھ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب دا سٹاپر ویہر گیا۔ آ کنگ آف کیلگری، چوہدری اعجاز وڑائچ صاحب سپین، چوہدری عمران وڑائچ صاحب یو ایس اے، چوہدری افضل وڑائچ صاحب میزبان ریسٹورنٹ۔ آ دیکھو تہاڈا سٹاپر فخر، فخر، فخر۔ آ جیہدے تے حاجی 5000 دا جپھا، ریٹ چک دے حافظ صاحب۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سہارا پراپرٹیز، کیلگری، کینیڈا، اور کنگ آف کیلگری ولوں 5000 دا جپھا۔ وارث جی، اوہ گل بھل گئی جدوں حاجی خورشید عالم سندھو صاحب نے پہلی واری کوڈی کرا کے 12 موٹر سائیکل۔ ایہناں سندھو برادراں نے کمال کر دتی۔ ادھرلے پاسے کبڈی آیا بنٹو جٹ، سامنے بندش شاہ رائل بیلجیم دے چار جاپھی، لگا ایلا، شہباز ایلا جٹ، 56 کے والا منڈا۔ آؤ کٹا پر آئے ہائے، کچھ پٹی ہے نوجوان نے، پٹ نوں لایا لا کے، کوشش کردا ہویا ادھر بنٹو جٹ۔ میچ آخری لمحات تے چلدا ہویا۔ آؤ لگا ہی نال ایلا جٹ، اوہ کھڈاری ہے جنہے پہلی واری 1 ٹو 5 ننکانہ صاحب کبڈی کلب تے جتیا سی۔ لؤ نمبر، میں واٹر جی، water break, water break. Water break بھائی، پوائنٹ دسنا سانوں۔ پانی۔ صدقے جاواں میں۔ عمران بھٹی صاحب، کیا بات ہے، لاہور والے۔ 27 پوائنٹ ہوئے جی بندش شاہ رائل بیلجیم، 27، صحیح پڑھ رہیا میں؟ اور 33 پوائنٹ ہو گئے آ سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری محبوب عالم سندھو، چوہدری نصیر عالم سندھو، چوہدری مقصود عالم سندھو، چوہدری کامران من، چوہدری ساجد بینس ہوناں دی کلب دے کھاتے 33 اور بندش شاہ رائل بیلجیم دے 27 پوائنٹ ہے۔ 6 پوائنٹاں دی بڑھت دے نال آخری واٹر بریک چلوگا۔ کاشی سندھو جی، دھن دھن چوہدری عتیق ورک صاحب، چوہدری عامر شکیل بندیشہ صاحب، عاصم تارڑ جی، ساڈے کوچاں نوں سلام ہے ویرے، جنے وی کوچ ہے، چوہدری شہباز علی بندیشہ صاحب، ملک یاسین صاحب، لو you. ایہہ ساڈے اوہ ویر ہے جنہاں کبڈی نوں زندگیاں دتیاں ہوئیاں، کبڈی دے ناویں اپنی کل حیاتی لائی ہوئی ہے۔ اور چوہدری صفدر گجر نے اج دھن دھن والا ماحول بنا کے ساڈی کبڈی نوں پروموٹ کرنے دے وچ جیہڑا ایہہ سٹیپ لیا ہے، چوہدری صفدر گجر صاحب نوں اسیں بہت زیادہ ودھائیاں دینے آں اس کامیاب ایونٹ تے کہ ایہنے پلہ خرچ کے بلے بلے کرائی ہوئی ہے۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ میں اعجاز پارس جی دے نال نال ضرور گل کراں گا کہ جیویں تیمور مرزا ساڈا کرکٹ دا کھڈاری 3 کروڑ روپے جے اک سال دا سگنیچر کیتے نیں، ساڈے کھڈاری ماڑے نہیں، کبڈی دے کھڈاری وی۔ او بھائی، ساڈے سانجھا پنجاب والے کھڈاریاں نوں انج ہی کر رہے آ۔ حاجی خورشید عالم سندھو ہوناں نے اس لیول تے کبڈی پہنچا دینی ہے۔ آؤ دیکھ ذرا، میدان دے وچ بولیا بھراوا مہر مانی آ گیا رجانے والا۔ آؤ دیکھ ذرا، مہر مانی رجانے والا۔ اور دیکھ موہرے کھڑے ہوئے چار سٹاپر سانجھا۔ آئے، ایہنوں کہندے رانا راشد ہے، آہ کہندے آ رانا راشد۔ اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ 5000 دا جپھا چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، اور حاجی خورشید عالم سندھو۔ تاڑی مارو راجپوت واسطے، تاڑی مار دے اک واری۔ ادھرلے پاسے کبڈی فیر پائے گا نوجوان، نام ہے سردار عبداللہ ڈوگر، بندش شاہ رائل بیلجیم دے چار جاپھی۔ ادھر ندیم راشد سانسی، ساڈے کویت والے ویر مرزا مجاہد صاحب، الحرم فیبرک والے، بڑی مہربانی جنہاں نے ہمیشہ وڈا مان کیتا ایہناں کھڈاریاں دا۔ لؤ دیکھاں گے۔ اور رانا جاوید جی، ڈبل ٹچ جی۔ جے پنجاب کبڈی کلب دا حاجی خورشید عالم سندھو صاحب، تہاڈی نیت دے بھاگ نیں، تہاڈے سر دی پگ جیہڑی، اوہدا شملہ ہویا۔ ادھرلے پاسے کبڈی فیر، آؤ دیکھاں گے، آیا منڈا، آ منڈا کتے پھڑ لین دی ٹرائی پوری۔ اوئے ہوئے ہوئے، روکن دی فخر جی، فخر، آئے ہائے، کاشی کہندے، کاشی سندھو پورا مان کردا فخر تے۔ آؤ دیکھ، آ لگا ای، آ لگا کھچا۔ پہلے چھنڈے دے منڈے راجپوت نے نکلن دی کیتی try. Number, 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 number ہو گیا بندش شاہ رائل بیلجیم دے حصے۔ ہائے، بہت تگڑا پوائنٹ جوڑیا بھائی۔ ایہنوں کہندے الفاظ والی کبڈی۔ بھالو جٹ چل بھائی۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری عاطف سندھو صاحب، عادل سندھو صاحب، چوہدری قاسم سندھو، کیلگری توں لائیو، چوہدری طہٰ سندھو، حسن سندھو ہونی چھٹ لے رہے آ۔ آ دیکھ ذرا، ماریا ٹچ ایلے جٹ نوں۔ آ جا بھالو، تیرا چوہدری صفدر گجر، ہاں جی، مکرم گجر صاحب، چوہدری صفدر گجر صاحب ولوں، ساڈے چیف آرگنائزر، ساڈے پردھان جی، اج دی جنج دے لاڑے، اج دے مکھ سانبھو، مکھ پربندھک، اوہناں ولوں 5000۔ آ جا بھالو تیرا، چوہدری صفدر۔ جی مہربانی، بڑی مہربانی، بہت شکریہ فہد بھائی۔ ایہہ 5-5 ہزار، آپاں اپنا 5000 روپیہ بھالو نوں، بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد جی۔ جی بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد۔ جی مہربانی، شکریہ، زندہ باد جناب۔ ساڈے ببر شیر جناب چوہدری صفدر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ لؤ اودھرلے پاسے کبڈی، بلے او شہزادیا۔ چلو جی، چوہدری صفدر گجر دا سجایا میلہ، دھن دھن کرا تی گجر صاحب نے۔ چوہدری صفدر گجر صاحب کہندے نا، پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں، پارس بانہاں وچ ہونا ٹل چاہیدا، تاں اوکھا کم ہوندا چترا کرنی۔ جیب نہیں ایہدے لئی تاں دل چاہیدا، جیب نہیں ایہدے لئی تاں دل چاہیدا۔ چوہدری مکرم گجر صاحب، بھالو گجر جی، چوہدری حسیب گجر صاحب، چوہدری اصغر عبداللہ گجر جی۔ ہائے ہائے ہائے، پنٹو جٹ، ملک سینڈو۔ ایدھر چوہدری صفدر صاحب، سب توں چھوٹی عمر دا جاپھی، سب توں چھوٹے قد دا منڈا، وڈے سارے بھائی نوں ڈاکیا اے۔ ایدھر تاڑی مارو یار، ملکاں دے پتر واسطے اک واری تاڑی۔ کتھے نیں ملک شہزاد صاحب لاہور والے؟ ایدھر آ نا، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ جا۔ مہربانی، بہت شکریہ، زندہ باد۔ چوہدری منڈ صاحب، تہاڈے لئی 1000 روپیہ اس بچے واسطے جائے گا۔ 2000 جائے گا۔ ہائے، اوئے سانجھے پنجاب والیاں ورگا جگرا کنے لیاؤنا اے۔ جی۔ آہ دیکھ، مخالف ٹیم نوں وی جپھیاں دے 2-2 ہزار۔ چوہدری صفدر گجر صاحب، تہاڈے میلے دی رونق ودھ گئی۔ چار نہیں، اٹھ چن لگ گئے آ تہاڈے میلے نوں۔ چوہدری صفدر گجر صاحب، آہ دیکھ ذرا مہربانی۔ آہ رانا راشد اے، اوہ ماڑا مل ڈکدا ای نہیں ہوندا ایہہ۔ ایہہ بھالو گجر جی، مکرم گجر جی، ماڑا ریڈر ڈکنا ای نہیں گا۔ اک منٹ اعجاز بھائی، اگلیاں ٹیماں جیہڑیاں نیں دوویں کلب، مزمل بوٹا اور رائل کنگ اور دوسرے پاسے اوہناں دے مد مقابل ننکانہ صاحب کبڈی کلب، مہربانی کرو آ جاؤ۔ ننکانہ صاحب والے آ جاؤ اور مزمل بوٹے والے آ جاؤ، مہربانی کرو، آ جاؤ، آ جاؤ۔ سردار عبداللہ ڈوگر، آپریٹر بھائی، کیا بات ہے۔ ولی سن والیو من گیا، نیو ولی سن والے، اج دی خوبصورت آواز مہیا کرن تے شکریہ۔ احمد رضا شرفی، اوہ ہو ہو ہو، نمبر، نمبر سانجھے پنجاب کا ہوا ہے، نمبر ہو گیا سانجھے پنجاب دا۔ احمد رضا شرفی اج کہندے not out جا رہیا اے، بھرپور کوشش کیتی لیکن نمبر ریڈر دے حصے۔ چل بھائی نوجوان، چوہدری شہباز صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اودھرلے پاسے کبڈی فیر، آہ دیکھ راجپوت رانا، اودھرلے پاسے اذان لگا جی، اذان والا، منڈا جٹاں دا، چوہدری ناصر والا، آئے ہائے، لالا ناصر والا، پنڈ مرالی والے نیں، جنہاں دے ولوں ساڈے واسطے 70 انعام، شکریہ اوہناں دا، قدم لگا جی۔ اذان والا۔ عباسی جی، جناب چوہدری کامران صاحب، چوہدری عمران صاحب، چوہدری منصور گجر صاحب، چوہدری عمر علائی جی، بہت زیادہ شکریہ۔ تے رانا رضوان جانو، زندہ باد جناب۔ ایدھرلے پاسے بھالو آیا۔ Don't touch me, I hate you. Chaudhry کامران صاحب، جناب عمران بھٹی صاحب، جناب ساڈے سٹیج دی زینت، چوہدری صفدر گجر ولوں آؤن والے سارے پراہنیاں دا سواگت۔ چوہدری کامران صاحب، عمران بھٹی صاحب، چوہدری منصور گجر صاحب، چوہدری عمر علائی صاحب، سواد لینا ذرا۔ جی۔ کامران بٹ، نوٹاں دی بارش۔ جی، کبڈر دا ناں نبیل بندیشہ، ماسٹر عبدالرزاق صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you, مہربانی۔ اور جناب جمشید بھٹو صاحب دھرم پورے توں، جناب دے ولوں فیر اک واری ساڈے واسطے انعام، thank you, مہربانی۔ ایدھر لگا ای فخر، فیر اک واری نبیل بندیشہ، نبیل بندیشہ گٹ پھڑ کے لاگے لاؤن دی کوشش کیتی، پر نبیل بندیشہ اک واری فیر نمبر دا کیتا وادھا۔ بندیشہ رائل بیلجیم کبڈی کلب دے واسطے اک پوائنٹ ہور جوڑیا۔ بھالو کمال کر گیا اے۔ اج چس کرا تی آ کوڈی کرا کے، اج نشے کرا تے نئیں، کوڈی کرا کے دسیا ای اس علاقے نوں کہ کبڈی کراؤن واسطے بڑے نام چاہیدے۔ ہائے ہائے، دوویں ڈوگراں دے پتر، اک کبڈر سردار انصر ڈوگر، اودھر وی ڈوگر، ایدھر سردار ذوالقرنین ڈوگر، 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 ڈوگر۔ میں ہورے کیہدے نال آں؟ ایدھر دیکھ، ہائے ہائے ہائے، کدی کدی۔ پوائنٹ سردار انصر ڈوگر دے کھاتے۔ سردار غلام مصطفیٰ ڈوگر دا شیر، سردار اشرف ڈوگر ہوناں دا کھڈاری۔ آ جا وی آ جا، سانجھے پنجاب والیا آ جا۔ چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری حاجی خورشید عالم سندھو ولوں۔ آ گیا میدان دے وچ، آ گیا منڈا میدان دے وچ، بندیشہ رائل بیلجیم ولوں بولدا ہویا دھاوا۔ چار سٹاپر مورھے کھڑے آ، مرزا مجاز صاحب، چودھری بلال بندیشہ صاحب، بلال ڈھینڈسا جی، دیکھنا ذرا۔ آ دیکھ سجی کنی منڈا ہویا اور پوائنٹ the کر گیا وادھا۔ اک منٹ، ایس جاپھی واسطے اک واری تاڑی مارنی جیہنے ایہہ کبڈر نوں بالکل اوہنے کہیا نہیں بھئی سٹ نہیں لگنی چاہیدی۔ تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ اس دوران میں مشرف گنجوی وی داد دیاں گا، تاڑی مارو اک واری۔ جیہنے جپھا ہویا نہیں ہویا کوئی گل نہیں، لیکن اوہنے پلیئر دے نال کدی وی اوہنے کہیا کہ جان دیو کوئی گل نہیں، پوائنٹ the کوئی کم نہیں۔ ایدھرلے پاسے کبڈی فیر اک پوائنٹ ہور جڑیا اے۔ چل بھئی گبھروآ، اگلی کبڈی پاؤن دے واسطے رانا، ایدھر رانا آتی، علاقہ نارووال دا، شاگردی شہر ویکھ، رانا آتی، پر اودھرلے پاسے ڈکن دی۔ لو شہروز جنجوعہ، آؤ جھنڈا مار کے منڈے نے۔ جٹ لدھیانیہ کپتان اے، اوہدا شاگرد اے بنٹو جٹ اور گرو لائیو چودھری اصغر دلہ گجر جی، کبڈی دا جس بنیا ہویا پورا۔ او گجر تینوں پتہ، چودھری وسیم گجر لاہور والے، اک واری تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ چودھری وسیم گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، ویلکم جناب، thank you. کاکا گجر جی آ گیا جی، جناب چودھری وسیم گجر صاحب لاہور والے، اوہناں نوں ویلکم، مہربانی۔ چودھری وسیم گجر صاحب لاہور والے، سواگت۔ اور سردار اکبر گجر جی، سردار اکبر گجر جی، محبتاں، چاہتاں۔ آہ دیکھو میدان دے وچ اصغر دلہ گجر جی، آہ دیکھو منڈے نے پکڑ بنا لئی، پٹھی پا لئی اے۔ آہ دیکھ، کہندا ہن کتھے بھائی جان دینا تینوں، راہ ڈک لیا سجنا میں تیرا۔ آہ دیکھ ایہدا پوائنٹ آ جا وی۔ سانجھا پنجاب، چودھری عرفان اکرم شہروز دا جپھا، چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، اور چودھری عمران وڑائچ USA، Chaudhry اعجاز وڑائچ سپین، چودھری افضال وڑائچ میزبان ریسٹورنٹ، حاجی خورشید عالم سندھو صاحب، سندھو صاحب سنیو ذرا۔ جی۔ بندیشہ رائل بیلجیم 35، بندیشہ رائل بیلجیم 35، 35، اور سانجھا پنجاب، حاجی خورشید عالم سندھو صاحب، 35 سال توں کبڈی نوں حیاتی نال لائی ہوئی اے، 44 پوائنٹ تہاڈی کلب دے ہوئے آ۔ سو 9 پوائنٹاں توں جیتو ہوئی سانجھا پنجاب کبڈی کلب، جناب چودھری ساجد مین صاحب۔ چودھری شہباز گجر صاحب، ویلکم جناب۔ کہندا مچھ رکھ لئی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھردے۔ چودھری اصغر وڑائچ صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ جی، سانجھا پنجاب، وسیم گجر صاحب، بڑی مہربانی۔ اللہ دی قسم، کل ایس ویلے چودھری بابر وسیم گجر سن مہمان، لیکن اور پرنس آف پاکستان بابر وسیم گجر، دنیا کبڈی دا نامور کھڈاری، اپنے وقت دا بہت ہی تگڑا ریڈر۔ کیا بات ہے بابر وسیم گجر۔ لیکن ایہہ چودھری وسیم گجر لاہور توں، اوہناں دا شکریہ جیہڑے اس توں پہلے میچ دے میزبان سن۔ اج فخرِ دھرمپورہ جناب چودھری صفدر گجر صاحب ہانگ کانگ توں سپیشل اس میلے نوں لواؤن واسطے ساڈے درمیان موجود، بڑی مہربانی، بہت شکریہ۔ اور سانجھا پنجاب کبڈی کلب دے تمام کبڈی پروموٹر، اوہناں دا تہہ دل توں شکریہ، جنہاں دے ولوں دوواں کمنٹیٹرز واسطے 10-10 ہزار روپیہ سنمان۔ Thank you, مہربانی۔ حاجی خورشید عالم سندھو صاحب، thank you. جناب عرفان اکرم وڑائچ صاحب، تہاڈے سارے دوستاں دا شکریہ، جنہاں دے ولوں 20 ہزار روپیہ سپیشل کمنٹری باکس دے وچ سنمان پجیا۔ Thank you, مہربانی۔ یار، اگلیاں ٹیماں نہیں آ رہیاں، ایہہ کی؟ کاکے، دوویں، ہاں۔ لو جی، کاکا گجر ساڈا ویر، ایہناں نوں ایہہ چودھری نذیر سبحانی گجر میموریل کبڈی کپ جیہڑا ہوندا اے، سپیشل 12915L میاں چنوں، ڈاکٹر مبشر سبحانی صاحب جیہڑا کراندے نیں، چیئرمین صاحب طارق صاحب کرواندے نیں، چودھری مظفر صاحب امریکہ والے، اس میلے تے کاکا گجر جی نوں موٹر سائیکل انعام دتا جا رہیا اے۔ Thank you کاکا جی۔ جی، اور 15 فروری 2026 نوں میلہ لگ رہیا اے اور جناب چودھری آصف گجر موسے کا، ہائے ہائے ہائے۔ انشاءاللہ تعالیٰ 2915 دے وچ سارے منٹ، حافظ صاحب، کچھ اہم اعلان ہون لگے آ۔ کیمرے ایدھر نوں کر لیو۔ کبڈی دا عشق، سپورٹس نواں لاہور، پنجابی لہر۔ آؤ جی، اگے آؤ۔ آؤ جی، کیہڑے کھڈاری آ سانجھا پنجاب نوں اج جیہڑے پرماننٹ جوائن کرن جا رہے آ؟ آؤ جی، سانجھا پنجاب کبڈی کلب نوں کیہڑا کیہڑا کھڈاری جوائن کرن جا رہیا؟ اگے سدو جی کمنڈ صاحب۔ کجھ منڈیاں نے کیتے ہوئے آ اعلان تے کجھ نویں منڈے آ رہے۔ جیہنے کرنا یار سد نا۔ سردار انصر ڈوگر، ایدھر آ وی اگے۔ سردار انصر ڈوگر اج سانجھا پنجاب کبڈی کلب نوں پرماننٹلی جوائن کرن جا رہیا۔ حاجی خورشید عالم سندھو صاحب، ودھائیاں۔ چودھری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، تہاڈے لئی ودھائیاں کہ سردار انصر ڈوگر اج سانجھا پنجاب نوں جوائن کر رہیا۔ اور بنٹو جٹ، عرفان مانا جٹ لدھیانیہ، اوہدا شاگرد ہے سانجھے پنجاب کبڈی کلب نوں۔ حاجی خورشید عالم سندھو صاحب جیہڑے 35 سال توں کبڈی دی سیوا کر رہے آ، اور ساڈا کنگ آف کیلگری چودھری عرفان اکرم وڑائچ ہوناں دی کلب نوں جوائن۔ اور امجد ہرل، عرفان مانے جٹ لدھیانیہ دا شاگرد، ایہہ وی سانجھا پنجاب نوں جوائن کر رہیا۔ ودھائیاں سانجھا پنجاب دے تمام پروموٹرز نوں، اچیچے طور تے حاجی خورشید عالم سندھو صاحب، چودھری عرفان اکرم وڑائچ صاحب۔ اذان والا ایہہ تاں پہلوں ہی رچمنڈ کبڈی کلب ول، حاجی خورشید عالم سندھو صاحب ول، ظہیر ماہل، سٹیو دلے، سکھ بھنڈیر، جسونت باسی، راجن باسی، اربن کوسٹ والے، اوہناں دا پہلوں ہی کھڈاری ہے کینیڈا دے وچ۔ جناب اذان والا جی اور رانا راشد، ایہدے بارے میں اک گل کہندا ہوندا، ایہہ ماڑے جیہے ریڈر نوں ہتھ نہیں پاؤندا۔ ایہنے اوہنوں ہی جپھا لاؤنا جیہڑا چڑھدی کلا چ ہووے، جیہڑا پورا دھن دھن کرا رہیا ہووے۔ رانا راشد اج سانجھا پنجاب نوں جوائن کر رہیا۔ ودھائیاں رانا صاحب تہانوں وی، اور تگڑے پروموٹر لبھ گئے تہانوں۔ ہاں، کروڑاں خرچن والے۔ شیروز، شیروز ساڈا، عتیق ورک صاحب، ایہہ تہاڈیاں محبتاں ساریاں۔ ایہہ شیروز جیہڑا، ایہہ وی سانجھا پنجاب نوں جوائن کر رہیا۔ بھائی گل ایہہ ہے، جد پروموٹر ایڈے جھوٹے ہونے آ نا، کروڑاں روپیہ عرفان اکرم وڑائچ ورگے، حاجی خورشید عالم سندھو ورگے جد خرچدے آ، تے انج ای دھن دھن ہوندی آ۔ چودھری محبوب عالم سندھو، کپتان جی، ثقلین گھوڑا، چودھری محبوب عالم سندھو صاحب، جناب بہت ودھائیاں۔ جناب چودھری طہٰ سندھو صاحب، چودھری حسان سندھو، چودھری عاطف سندھو، چودھری عادل سندھو جی، چودھری باسط سندھو جی، بہت بہت ودھائیاں، تہاڈی کلب چ کھڈاری ودھ رہے آ۔ میاں حمزہ گھڑتل والا اور رانا مہری، رانے ناصر دا بھائی۔ جناب، ایہہ وی سانجھا پنجاب نوں جوائن کر رہیا۔ جناب، رانے ناصر دا بھائی رانا مہری اور میاں حمزہ گھڑتل والا۔ لو جی، کلب آ گیا سی کر۔ حافظ صاحب، ایدھر آؤ ذرا۔ میاں حمزہ گھڑتل والا وی سانجھا پنجاب نوں جوائن کر رہیا۔ دھن دھن آ جی۔ چودھری عتیق ورک صاحب، تہاڈی، آؤ آ گیا مزمل بوٹا کلب۔ حافظ صاحب، پھڑیو مائیک ذرا۔ جی، آؤ آئی ٹیم، ایدھرلے پاسے ٹیم مزمل بوٹا، عمران بھایا، آیا کاشی بلوچ کرائے والا۔ لقمان گجر دی، شکیل گجر ہوناں دی کلب ہے۔ فاروق گجر دی۔ بھایا جٹ کتھے ہے؟ چودھری عمران بھایا جٹ جی، آ کتھے آ میرا بھائی؟ آ چودھری صفدر گجر جی، ایہہ نیتاں نوں بھاگ ہوندے آ۔ تہاڈی نیت نوں اج سارے سٹار آ گئے آ، نہیں تاں بہتے میچاں چ مس ہوندے آ۔ پر اج اوہناں کہیا کہ دھرم پورہ عبدالحکیم دے وچ چودھری صفدر گجر نے جیہڑا میلہ سجایا۔ بھائی ننکانہ صاحب کبڈی کلب والے وی آ جاؤ، آ جاؤ بھائی، آ جاؤ، مہربانی کر کے۔ جہانگیر صاحب، چودھری اکبر گجر صاحب، سواگت۔ میاں جہانگیر صاحب، سواگت، جی آیاں نوں، ویلکم۔ کامران بھٹی صاحب، چودھری عمران صاحب، عمران بھٹی صاحب، چودھری کامران صاحب، سواگت جناب، جی آیاں نوں، آؤن والے سارے متراں نوں، اور خالہ بدل برانڈ میچ نے، تینوں وی جی آیاں نوں۔ فضل حق گجر ساڈے میچ ریفری جناب، اور ساڈا اک بھائی عمران بھایا جٹ، فاروق گجر، شکیل گجر ہوناں دی ٹیم ہے۔ چودھری عثمان بندیشہ صاحب ساہیوال، چودھری عثمان بندیشہ صاحب ساہیوال، ساڈا سوہنا یار، سوہنا بندیشہ جناب۔ اشفاق شیر دل جی، گراؤنڈ چ آ جاؤ۔ چودھری عثمان بندیشہ صاحب، عمران بھایا جٹ جی، ساریاں دا سواگت۔ اشفاق شیر دل جی، گراؤنڈ چ آ جاؤ۔ کاشی سندھو جی، دھن دھن کرائی، فخر نے بھیجے نیں تہاڈے سپر سٹاراں نوں، ساریاں نوں اللہ پاک چڑھدی کلا چ رکھے۔ ویکھو، جیہڑا ہن میں جیس گھر دا نمک کھادا، میں پچھے چڑھ کے رہیا منڈیاں اتے۔ جیہدا نال رہی، اوہدے نال مخلص۔ لو جی، ٹیم آ گئی ہے، ہن دوئی ٹیم وی آ جاوے جی۔ استاد غلام عباس بٹ they house of ٹائل شیر پنجاب دے کھڈاری فخر بیجا، رانا حیدر، ورلڈ ریکارڈ ہولڈر، کاشی سندھو دے شیر عبیداللہ سگھیڑا، میاں مقدس، سارے ہاؤس آف ٹائل شیر پنجاب والے ببر شیر۔ طلحہ گجر، استاد منیر گجر دا شیر۔ لو جی، سیٹ تاں بھائی ساڈا مزمل بوٹا کبڈی کلب آ گیا، چودھری عثمان بندیشہ صاحب، استاد عمران بھایا جٹ جی، استاد فاروق گجر جی، اور آپاں دے چودھری حسیب گجر گراؤنڈ دے وچ ایس ویلے ساڈا بھائی موجود ہے۔ ہاں جناب، ہاؤس آف ٹائر شیر پنجاب، بھاجی مٹھو جٹ، استاد غلام عباس بٹ the team نے بلے بلے کرائی۔ اور تیرے واسطے ایہہ سبحانیاں دے کپ تے، ہاں، لالا بردرز آف میانی، لالا واحد کمبوہ ہوناں ولوں 50,000 نال مان سنمان ہونا تیرا۔ ہاں، ایہہ لالا بردرز آف میانی، لالا واحد کمبوہ USA، لالا ماجد کمبوہ USA، لالا حمزہ کمبوہ USA dairy farm والے، اوہناں ولوں لالا زاہد کمبوہ، لالا واحد کمبوہ، لالے شاہد کمبوہ ولوں 50,000 نال کاکے جٹ دا، کاکے گجر دا مان سنمان ہونا۔ جناب، میچ سٹارٹ کرو بھائی۔ پہلوں ہی اتے سٹیج پورا سجیا سی، اتے چوہدری وسیم گجر ورگا سپر سٹار چوہدری وسیم گجر ساڈے سٹیج دی زینت بن گئے۔ چوہدری صفدر گجر دے پیار بھرے سدے تے چوہدری وسیم گجر صاحب فرام لاہور، چوہدری وسیم گجر صاحب تہاڈے واسطے کہ ددھ پی۔ لو جی، ٹیم آ گئی۔ چوہدری عرفان والا آ گیا، 100 مجھ دا ددھ پین والا والا۔ چوہدری غفران والے ہوناں دی کلب، ڈاکٹر مبشر سبحانی گجر، شمبو بھرولی، سنی جٹ، جناب ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، president Pakistan community in new York, Chaudhry سلیمان فیاض وڑائچ، حاجی آصف گجر، موسیٰ کپ والے، جناب آصف شیرا، جناب چوہدری سنی جٹ۔ آ گئی ساڈی ننکانہ صاحب کبڈی کلب، ایس ویلے میدان دے وچ انٹر ہو رہی ہے۔ آ دیکھ عدنان گریوال میں دیکھ رہیا میدان دے وچ، اور ننکانہ صاحب کبڈی کلب پورے بھار دے نال ایس ویلے میدان وچ انٹر ہوئی۔ لالا محسن نصیر والا جی، اشفاق شیر دل جی، سواگت کردے بھائی دا، ساڈے مہان کبڈی کوچ، جھوٹا کبڈی کوچ آ ساڈا لہندے پنجاب دے وچ۔ چوہدری عرفان والا صاحب سیٹ لے کے آ گئے گراؤنڈ چ۔ پیر سید عقیل شاہ صاحب مرشد جی، سواگت۔ پیر سید عقیل شاہ صاحب مرشد جی، پیر سید عتیق شاہ صاحب، سواگت۔ پیر مرشد جی آیاں نوں۔ پیر مرشد پیر سید عتیق شاہ صاحب، چوہدری وسیم گجر، چوہدری صفدر گجر، گجراں دے دو سلگ سپوت، جنہاں تے گجر برادری مان کردی ہے۔ چوہدری وسیم گجر کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہونے آں۔ چوہدری صفدر گجر دے پیار بھرے سدے تے، کہندے نا خاناں دے خان پروہنے۔ چوہدری صفدر گجر، فخر عبدالحکیم دھرمپورہ اور چوہدری وسیم گجر لاہور توں اچیچے طور تے اپنے بھائی دے سدے تے کبڈی دے اس میلے نوں چار نہیں اٹھ چن لاؤن لئی اج پجے ہوئے آ، سواگت کردے آں۔ جناب ماسٹر عبدالرزاق صاحب، سماجی شخصیت، جناب دا شکریہ، مہربانی۔ جمشید بھٹو صاحب، بڑی مہربانی۔ دھرمپورہ والے چوہدری صفدر گجر صاحب دے اچھا میلہ لوان تے مبلغ 1000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ زندہ باد جناب۔ لو جی، دوویں کلب آ گئے نیں جی۔ لالا محسن والا صاحب جی، ہاں جی، مہربانی، شکریہ۔ رانا شاہ جنرل کونسلر، کیا بات ہے، کونسلر دی وی کیا زندگی ہے۔ جتن توں 3 گھنٹے بعد خوشی مک جاندی ہے، اس توں بعد ساری عمر لوکیاں دے ممبراں بوہا تے لا چاہ پیا۔ جی، بڑی مہربانی رانا شاہ صاحب، ممبر صاحب، سدا بہار کونسلر، thank you جی۔ لو جی۔ چوہدری عرفان والا صاحب، ساڈے کوچ ننکانہ صاحب، شمبو بھرولی ہوناں دی کلب، ٹونی سل، صابی اپل، ڈاکٹر مبشر سبحانی گجر، جنہاں بارے میں کہنا نا بیبے گجر، سپائیڈر مین پورا ٹھاٹھ ہوؤگا۔ چوہدری عرفان والے دا مان، چوہدری غفران والے دا ویرا، عبداللہ ورک سپائیڈر مین، ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چوہدری مظفر سبحانی گجر۔ مہر بلال ہراج صاحب، ایلیٹ فورس، سواگت جناب۔ ہاں جی، عدنان گریوال، ملک انس ہے، اویس بسرا وی آیا ہے۔ اج ننکانہ صاحب کبڈی کلب اور مزمل بوٹا، چوہدری عثمان پردیشہ صاحب، ساڈا اوہ بھائی جنھے ہمیشہ میاں عمران صاحب، عمران بھائی دے نال کدے وی ویرے پٹھ دکھا کے نہیں گیا، جتھے اڑ گئے اوتھے کھڑ گئے کہ مشری پیار دی ہوندی ہے آپ مٹھی۔ بھایا جی، مشری پیار دی ہوندی ہے آپ مٹھی۔ آدم دے ہون دا کی فائدہ، چنگے ماڑے دی آؤندی جے ونڈ نہیں۔ دھون لتھدی ہے پارس لتھ جاوے، اسیں نک ہمیش بچایا ہے، اسیں لایا ہے سجناں نوں نال سینے، ساڈی ویریاں دیکھی کنڈ نہیں۔ اویس بسرا وی آیا ہویا ہے۔ ایس علاقے دے وچ کہندے بہت دنیا فین آ جٹ دی، اویس بسرے دی۔ چوہدری حسیب گجر، کنڈیاں مچھاں والا گجر، چوہدری بھالو گجر، چوہدری مکرم گجر ہوناں ولوں سواگت۔ ہاں بئی احسن قصائی، اج پورا ٹھاٹھ ہونا چیری گریوال ہوناں دا، گرچرن ہوناں دا، عدنان ہوناں دا، عدنان گریوال ہوناں دا، گریوال لدھیانہ کبڈی کلب دا کھڈاری ہے احسن قصائی۔ حافظ صاحب، میچ دا پورا ٹھاٹھ ہونا۔ لو جی، دوسرا میچ سٹارٹ ہون لگا۔ سرور گجر میموریل کبڈی کپ کہ گئے نبی دا رسول ایہو دس وے، ایہہ میلہ وچھڑ کے رہنا، نہ نونہہ رہنی تاں نہ سس وے، ایہہ میلہ وچھڑ کے رہنا۔ ٹر گئے ایتھوں باغ دے مالی، محل حویلیاں کر کے خالی۔ بسترا توں وی تاں حیاتی والا کس وے، ایہہ میلہ وچھڑ کے رہنا۔ چوہدری سرور گجر صاحب سب توں وکھ ہوئے، پر اوہناں دا چیتا بہت ودھیا ڈھنگ نال، بہت ودھیا انداز نال چوہدری صفدر گجر ہوناں نے ایڈا وڈا کپ رکھ کے اج لہندے چڑھدے پکار ہے، انڈیا توں کینیڈا تک سرور گجر میموریل کبڈی کپ دی پکار پئی ہوئی ہے۔ چوہدری صفدر گجر صاحب، تہانوں ایہہ سہرا، رب سوہنا چڑھدی کلا چ رکھے اور آؤن والے سمیں دے وچ وی اس کپ نوں ہور ودھیا ڈھنگ نال کراؤندے رہو۔ چوہدری وسیم گجر صاحب لاہور توں، حافظ صاحب، اچیچے طور تے سدا دتا ہویا چوہدری وسیم گجر صاحب نوں۔ جی، چوہدری وسیم گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اچھا جی، چوہدری وسیم گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اج دی تقریب دے ساڈے میزبان، آرگنائزر وی، مہمان وی اور تمام اخراجات برداشت وی کیتے اس ہانگ کانگ والے شیر نے۔ چوہدری حسیب گجر صاحب نے سپیشلی، اویس بسرا جی تسی آئے، تہاڈے واسطے سپیشل 2000 روپیہ چوہدری حسیب گجر صاحب ولوں۔ زندہ باد جی۔ ایہہ ننکانہ صاحب کبڈی کلب نوں جوائن کیتا ہے سردار محمد عثمان ڈوگر، اور میں یقین نال کہنا 4712 والا ایہہ ڈوگر ہے جیہدا، قسم والی گل ہے، میں خود فین ہاں۔ اللہ دی ذات ایہنوں سلامت رکھے۔ نام ہے سردار عثمان ڈوگر۔ اک واری تاڑی مار دیو۔ اج توں بعد ننکانہ صاحب کبڈی کلب دے ولوں کھیڈے گا اور چوہدری سلمان فیاض وڑائچ صاحب اوہناں دے کلب ولوں کھیڈے گا جی۔ چوہدری سنی جٹ ہوناں ولوں جی۔ عرفان والے ولوں، غفران والے ولوں، چوہدری غفران والے ولوں میرا مان سنمان وی رکھیا ہویا ہے جی۔ چوہدری غفران والے ہوناں نے۔ جناب، محبتاں دا بہت زیادہ شکریہ چوہدری غفران والا صاحب۔ سردار عثمان ڈوگر نے جوائن کر لیا ننکانہ صاحب کبڈی کلب نوں۔ جی، اج بڑے جیہے منڈے جوائن کر رہے نیں جی۔ آئے ہائے ہائے۔ لو جی، مہربانی کرو، چار چار جاپھی کھڑے کر دیو، تہاڈی مہربانی۔ بھالو بھائی، کیا بات ہے، thank you, مہربانی، شکریہ۔ یار، کوڈی شروع کرا دیو، مہربانی کرو۔ بھاولی جٹ، رانا عبداللہ شمس آیا، منڈے دے چہرے تے لالیاں بھکھ رہیاں۔ مہربانی، پروموٹر آئے نا سپیشل یو کے توں۔ Thank you, مہربانی رانا عبداللہ شمس جی۔ اج بھاولی جٹ تے پورے اعتماد، یقین ہے کہ انشاءاللہ تگڑے جپھے مارے گا۔ مہربانی کرو بھائی، کوڈی شروع کرا دیو۔ مہربانی کرو یار، مہربانی کر دیو۔ چوہدری حسیب گجر صاحب ساڈے ویر، جنہاں نے ساڈے نال بھرپور محبت کیتی، تہہ دل توں شکریہ ادا کرنے آں۔ جناب دے ولوں ساڈے واسطے فیر اک واری انعام۔ Thank you, مہربانی چوہدری حسیب گجر صاحب۔ چوہدری وسیم گجر صاحب لاہور توں تشریف لیائے، ایہناں دا شکریہ، مہربانی، کیا بات ہے۔ چوہدری وسیم گجر۔ تسی آ گئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ چوہدری وسیم گجر صاحب، چوہدری صفدر گجر صاحب ولوں ساڈے مکھ سانبھو، مکھ پربندھک، چیف آرگنائزر، اج دے میلے دی پگ، چوہدری صفدر گجر صاحب ولوں تہاڈا سواگت کر رہے ہاں۔ چوہدری وسیم گجر صاحب فرام لاہور، ست بسم اللہ۔ کہ جا وچ لاہورے دیکھ لے مغلاں دے رنگ محل، ناں لئیے دلے راٹھ دا، اوہ اج وی جاندے ہل۔ تن سیس دھڑاں توں ویچ کے اسیں مل پکائی گل۔ ساہ ساہ چوں جذبے ڈلھدے جیویں راوی ماں دی چھل۔ سانوں گانے بنھ کے موت دے آپ جنگ لئی ٹورے ماں۔ نہیں پڑ وچ کنڈ وکھاونی تینوں بچیا رب دا ناں۔ اسیں بمب سینیاں تے بنھ کے تے وڑ گئے وچ یلاں۔ اسیں دھوڑ چ ٹینک اڈا تے تے دتیاں پٹ جڑاں۔ اساں نابی نہ کوئی منیا، اساں بلکاروں بلکار، نہیں متھا ٹیکن جاندے کسے اکبر دے دربار۔ ایہہ پنجاب دی دھرتی دے سلگ سپوت، ہیرے پوت اس دھرتی تے ہمیشہ جمدے آئے، جیویں ساڈے چوہدری صفدر گجر صاحب، اج دے پردھان ساڈے۔ جی، دوسرے میچ دی پہلی کبڈی ملک ملک بنیامین دا چھوٹا ویر، بڈھے جگ دی دھرتی، ملک امان اللہ دیاں محنتاں۔ آؤ انس ملک، انشاءاللہ تعالیٰ آؤن والے سمے دے وچ وڈے کھڈاریاں دے وچ اک مقبول نام ہووے گا۔ آؤ دیکھ، اک بنے مدثر مچھو جادوگر، لؤ منڈے نے ڈکن دی ٹرائی کیتی، گٹ پھڑیا، پہلا منڈا کھچ تے گیا، لیکن نمبر ہو گیا ریڈر دا، پہلا پوائنٹ ہو گیا ریڈر دے حصے، پہلا پوائنٹ ہو گیا ننکانہ صاحب کبڈی کلب دے حصے۔ کبڈی پائے گا امرائے والا۔ آؤ بلوچ، ایدھر کہندے نام ہے کاشی بلوچ، سامنے چار جاپھی، بلے بلے کراؤندا ہویا نوجوان اج دھرم پورے دی دھرتی تے۔ آؤ فخرِ دھرم پورہ، ہانگ کانگ توں لما سفر کر کے ساڈا ویر سپیشل کون آیا؟ جناب چودھری صفدر گجر صاحب، منڈے دا جپھا ویکھنا ہے۔ آئے ہائے، آئے ہائے، جانی جٹ، جانی جٹ لگا ہے، لیکن نمبر جاپھی دا ہویا ہے۔ عبدالواحد رندھاوا دس رہے کہ پوائنٹ سٹاپر دا ہویا ہے۔ کبڈی فیر دیکھاں گے، گل کرے گا اعجاز پارس۔ آ گیا احسن قصائی، چیری گریوال ہوناں دا کھڈاری، گرچرن ہوناں دا کھڈاری، عدنان گریوال دا بھائی۔ آ گیا میدان دے وچ احسن قصائی۔ چل وی جادوگر اک کنی تے اشفاق شیر دل دا، رانا کامران کامی، مزمل سندھو، اشفاق شیر دل اور نظر ڈلٹو۔ چل وی ڈلٹو، دیکھدے آں کیہڑا اج موہرے ہوندا، کیہڑا سڈیل گھوڑے تے کاٹھی پاؤن دی کوشش کردا۔ آہ دیکھ ذرا، ہن دو دو جنے ذرا بھائی کاٹھی پاؤ۔ پوائنٹ ہو گیا احسن قصائی دے کھاتے جڑدا ہویا۔ دوئے پاسے آ گیا منڈا، چل وی راجپوت آ گیا، تیار بر تیار، سوہنا قد کاٹھ ہے۔ ننکانہ ایس ویلے تیار بر تیار مزمل بوٹا کبڈی کلب ولوں۔ چل وی منڈے نے دھرتی ماں نوں ہتھ لایا، من وچ رب نوں دھیا کے، اللہ توبہ کر کے بولتا دھاوا۔ موہرے چار سٹاپر ننکانہ صاحب والے، ڈاکٹر مبشر سبحانی گجر ہونی۔ آہ دیکھو شبو بھرولی، جے پی آٹو ٹرانسمیشن، بی سی سری کینیڈا والا، پر پوائنٹ ایس ویلے مزمل بوٹا کبڈی کلب دے۔ جی، کبڈی پائے گا سردار عثمان ڈوگر۔ ایدھرلے پاسے 47 بارن والا، اج پہلے دن کہندے ننکانہ صاحب کبڈی کلب نوں جوائن کیتا ہے۔ چودھری آصف جٹ جی، منڈا شاگرد ہے اور بہت تگڑے وارے کرن والا، سیانا ترین، سیانا نہیں، سیانا ترین کھڈاری، لیکن ادھر وی چار جاپھی، چونویں، گنویں چنویں نام ہے ایہناں جاپھیاں دا۔ اک وڈا نام سیٹ تگڑا ہے۔ ادھر مدثر مچھو ورگے، لؤ کنے کو لگ جانے۔ او اک منٹ، ایہہ بل ایدھر آؤ خالہ جی، خالہ بدل تہاڈا چودھری صفدر صاحب ولوں 1000 روپیہ تہاڈے سٹائل تے بندا ہے۔ تاڑی مار دیو، تاڑی مار دیو، کیا بات ہے۔ لؤ اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آؤ آیا شاہد پترا، ملکہ ہانس والا، کینیڈا دی دھرتی تے وڈا کھیڈ پیش کرن والا نوجوان۔ ادھر منڈا ڈاکٹر، اوئے ہوئے ہوئے، بھائی پوری چمبڑ کیتی۔ ادھر دیکھ، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا کمانڈر دا۔ ایہہ کینیڈا دے وچ ڈاؤن ٹاؤن چ جا کے ٹک ٹاک نہیں بناؤنوں ہٹیا شاہد پترا۔ جنی دیر چودھری صفدر گجر صاحب کینیڈا رہیا، بڑے ٹک ٹاک۔ شاہد پترا ہٹ ہویا میرا بھائی، پورا وائرل ٹک ٹاک تے ہویا۔ آہ دیکھ، آئی لالا محسن نصیر والے دا شیر، مزمل سندھو، اشفاق شیر دل دا شیر ہے۔ پیندے ہوئے پٹاکے، لگدے زور چودھری صفدر گجر دے میلے دے وچ۔ پوائنٹ ایس سمیں ہو گیا محبوب والے دے کھاتے۔ کاشی بلوچ امرائے والا کہ سوہنے اونٹ بلوچاں دے، کنڈ کیتی یار پنل، وس پا گیا سوچاں دے۔ کاشی بلوچ امرائے والا بولدا ہویا دھاوا، مزمل بوٹا کبڈی کلب ولوں متھ کے ماریا ٹچ وچالے۔ چل وی دیکھدے بھاولی نال، بھاولی نال ہوئی ٹکر۔ آ ننکانہ صاحب والا بھاولی، بھاولی نے ڈکن دی کوشش کیتی ہے، پر پوائنٹ کاشی بلوچ امرائے والے دے کھاتے۔ کہندا تینوں ملن لئی بدھ کے آیا، سپاں دے سر مدھ کے آیا، تاں ویریاں نے اج تھڑے نیں مارے، تائیوں میں وی ضد کے آیا۔ چودھری وسیم گجر صاحب، چودھری صفدر گجر دے سدے تے لاہور توں پجے ہوئے۔ ملک انس اگلی کبڈی پاؤن دے واسطے۔ ایتھوں دیکھاں گے انس ملک، بنیامین ملک دا چھوٹا ویرا۔ آؤ کہندے بڈھے جگ دی دھرتی، آؤن والے سمیاں دے وچ کینیڈا تے راج کرے گا نوجوان۔ او کھلو جی، ایدھر دیکھ نمبر جاپھی دا۔ خالہ بدل باز دی اکھ رکھدا ہے، ایویں نہیں 1000 دا 1500 ملیا سٹیج توں، اوہدا سٹائل 1500 والا سی۔ چودھری صفدر صاحب نے 1500 دتا، اوہناں کہیا نہیں، 1000 والا کم ہی نہیں توں کیتا۔ اوہنے بہت سوہنا جج کیتا ہے اور پوائنٹ جاپھی دا ہویا ہے۔ اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آیا بھالو چودھری شاہد اقبال جٹ۔ آؤ ساڈے ساہیوال والے چودھری بابر سلطان گجر، 13-11 والے اس نوجوان تے مان کردے نیں۔ عبداللہ ورک دے سینے تے ہتھ، منڈا چھالاں ماردا ہویا۔ آؤ چمکدا سریر لے کے نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر۔ لیڈر دے حصے۔ چل وئی نوجوانا، احسن قصائی، راتیں 46 چک چٹھے دے وچ چودھری شیر زمان چٹھے دے میلے تے بہت تگڑے وارے کیتے نیں اس نوجوان نے۔ احسن قصائی، اودھر مدثر مچھو، مچھو جادوگر، اودھر ٹلٹو، اودھر ٹلٹو کہندے پکے ہتھاں والا۔ علی ظفر کمبوہ توں بعد جیہدے تگڑے جپھے ہوندے نیں۔ آہ دیکھ نوجوان مزمل سندھو، آؤ دیکھاں گے حاجی خورشید عالم سندھو صاحب، منڈا اپنی برادری دا نمبر لوے گا، لیکن نمبر، نمبر، نمبر احسن قصائی۔ او قصائی پوائنٹ لوز کر گیا۔ ایہنوں کبا سٹاپر کہندے آ۔ کبے سبھا دا منڈا ایہہ مزمل سندھو، اشفاق شیر دل دا شاگرد۔ دوئے پاسے شاہد پتھرا آ گیا۔ بلے بلے کراؤن والا، ملکہ ہانس دی دھرتی، جتھے پیر وارث شاہ نے بہہ کے ہیر لکھی سیگی، ایہہ اوس دھرتی توں۔ آہ دیکھ شاہد پتھرا، جانی جٹ ویر گیا۔ آہ دیکھ جٹ دی گراری اڑی آ، آہ دیکھ جٹ دی گراری اڑی آ۔ ننکانہ صاحب واسطے جٹ دی گراری اڑی ہوئی اے۔ قینچی سٹیڈیم صدقے، صدقے۔ لے بئی ہالے وی جیہنے داد نہیں نا دینی، اوہنوں کبڈی دا کوئی نہیں پتا۔ آہ دیکھو ذرا، ایہنوں کہندے آ اڈدیاں سکڑاں۔ آہ جٹ ویریا، ویریا، ویریا۔ ہن جٹ نے کتھے جان دینا؟ 30 سیکنڈ یار۔ جی، چودھری صفدر گجر صاحب، 1000 روپیہ۔ ایدھر آ۔ اللہ جاندا ساڈے توں پہلے ہی اوہنے آکھیا جٹ نے سواد کر چھڈیا۔ جی، چودھری صفدر گجر صاحب ہانگ کانگ دے وچ جیہڑے، اچھا جی، اوہناں کہیا بھائی 1500 کرو، جپھا تگڑا اے۔ میں کی کراں، آپے ہی کہی جاندے، آپے ہی اپنے ایمان توں ہلدے آ۔ جی۔ 2000 ہو گیا۔ ہائے، ہائے، ہائے۔ لو جی، کبڈی ایدھرلے پاسے، سردار عثمان ڈوگر، ڈوگر۔ جی۔ ہن جو مرضی کر، مل گیا 1500۔ جی۔ ہائے، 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 جی۔ سواد آ گیا۔ چل وئی، اگلی ریڈ لئی آ گیا فیر کاشی بلوچ امرائے والا، کرپاناں وانگوں چمکدے ہوئے سریر، گھڑیاں ہوئیاں جوانیاں، ٹیوباں وانگوں گھڑے ہوئے سریر۔ دیکھ سیٹ بڑا تگڑا کھڑا مورھے ننکانہ صاحب والا۔ حاجی آصف گجر جی، آہ دیکھو ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، سپائیڈر مین، چودھری غفران والے دا ویرا، عرفان والے دا شاگرد۔ آہ دیکھ ذرا، پوائنٹ بائی پر کاشی بلوچ امرائے والا جوڑدا ہویا۔ محبوب والا، لالا محسن نصیر والا، پنج چک کمال پور والے، اوہناں دا شاگرد۔ جی، آیا ایدھرلے پاسے بھوپا والا، پاکستان آرمی، اور جدن کہندے ایئر فورس دے خلاف کبڈیاں پائیاں شہباز پاڈے نے، تے اس والے نے 4 اکتوبر 2025 نوں وڈے، آئے ہائے ہائے، ایدھر بھائی اک واری تاڑی ماراں گے، وڈا جپھا کہ نال ریڈر دے لڑ جاندا اے، وڈے جپھے کر جاندا اے۔ یحییٰ ڈوگر، ایہہ 4712 والا یحییٰ ڈوگر جی، 10 چک والا ڈوگر، وڈا جپھا کر کے نمبر ہو گیا ایس ایم سٹاپر دا۔ ایدھرلے پاسے آیا شاہد اقبال جٹ دا شیر، اودھر کہندے بھالو راجپوت، 98 والا منڈا، بہت تگڑی کبڈی۔ ایس ویلے میدان دے وچ چار جاپھیاں تے دھاوا اے۔ دیکھاں گے منڈا کہندے لمے قد دا بڑا ایڈوانٹیج ہوندا اے۔ اودھر ساڈے شوکت سپا، او تاڑی مار، آ جا، تیرا اللہ دی قسم بن گئے۔ ایدھر آ، ایدھر آ۔ او یار، اتوں۔ چودھری مکرم گجر صاحب، کتھے چودھری مکرم گجر؟ بھالو گجر جی، آہ دیکھو ذرا، چودھری اصغر اللہ گجر جی، چودھری حسیب گجر صاحب، چودھری بھالو گجر، کبڈی دا ٹھاٹھا آ رہیا۔ چودھری مکرم گجر، دیکھیں ذرا، ہنس ملک دا دھاوا۔ آہ جادوگر، جادوگر، آئی اشفاق شیر دل دا جادوگر، جیہڑا یورپ دے وچ ہر سال بلے بلے کراؤندا اے۔ 8-8 پوائنٹ برابر دے نال چلدا ہویا میچ۔ آؤ آیا علی، نواں نواں لانا آ گیا۔ جی، ایدھرلے پاسے آیا چودھریاں دا پتر، چودھری عظیم گجر۔ ایدھر دیکھاں گے ستیانہ والی دھرتی دا ہیرا۔ ایدھر بابے سلیم دا پینڈو منڈا، چودھریاں دا پتر، چودھری سلیم گجر، چودھری سجاد گجر جی۔ ہائے، ہائے، ہائے۔ ایہہ جدوں ایزی لوو گے، بندے بزی کر دین گے۔ لو سامنے منڈا، آئے ہائے شانی ڈوگر، آہ دیکھاں گے، اودھر ڈوگر تے گجر، گجر تے ڈوگر، ڈوگر تے گجر۔ اک واری تاڑی مار دیو، اک واری۔ اودھر کہندے شانی ڈوگر نوں وی نواں جوائن کیتا اے اس، آئے ہائے ہائے، ننکانہ صاحب نوں۔ نمبر ہو گیا سٹاپر دا۔ اگلی کبڈی پائے گا فیر اک واری احسن قصائی۔ احسن قصائی، چودھری عمر ارائی صاحب، عمران بھٹی صاحب، چودھری کامران صاحب، چودھری منصور گجر صاحب، مکرم گجر ولوں ست بسم اللہ، دھن بھاگ اے جی آیاں نوں۔ آہ دیکھ ذرا، آہ حسن قصائی دا دھاوا۔ آ دیکھ لگا ای جادوگر، آ پت بھونڈاں دے کھکھر چ ہتھ پا لیا۔ ایہہ وڈے بائی نوں چھیڑ لیا، ایہہ وڈے بائی نوں چھیڑ لیا۔ اوئے تے بڑے بڑے ملاں نوں ٹھل پاؤن والا اے، پر پوائنٹ چیری گریوال دا کھڈاری ننکانہ صاحب دے کھاتے جوڑدا ہویا۔ چودھری عرفان والے ہوناں دی کلب، ڈاکٹر مبشر سبحانی گجر، حاجی عاصم گجر، موسیٰ کپ والے۔ آ دیکھ ذرا میدان دے وچ آ گیا کاشی بلوچ امرائے والا، باہاں کھلاریاں، رات سماں، ماہواں تے چن تاریاں دی لو۔ ہائے ہائے، بلوچ کتھے ہتھ پھڑاؤندا اے۔ چودھری عثمان بندیشہ کتھے گیا؟ چودھری عثمان بندیشہ، سواد آ رہیا کاشی دیاں ریڈاں دا۔ حاجی فاری گجر جی۔ جی۔ پایا جی۔ سردار عثمان ڈوگر اگلی کبڈی فیر پائے گا، نوجوان 4712 لال دی دھرتی دا نوجوان سردار عثمان ڈوگر جی۔ گجر صاحب زندہ باد جناب۔ ایدھرلے پاسے آؤ، ڈوگر نوں ڈکیا ای، نمبر ہو گیا جاپھی دا۔ ایدھر، ایدھر نمبر جاپھی دا۔ آ دیکھاں گے۔ کی جی؟ Water break? جی گڈ جی۔ لو جی، پہلی واٹر تے ذرا آ دسو پوائنٹ، 10-10 پوائنٹ برابر آ۔ جیہدے کول سگرٹ آ اوہ وی پیوے، جیہدے کول نہیں۔ جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ، ایہہ جاپدا وچ میدان دے، کلا وی جیویں لکھ۔ چودھری صفدر گجر صاحب، اج دے میلے دی پگ، بھاولی سواد آ رہیا پورا۔ چودھری وسیم گجر نوں اچیچے طور تے لاہور توں سدیا ہویا۔ 10-10 برابر۔ آیا والیا۔ 10-10؟ 10-10۔ لے دس۔ ہاں، لے کوئی ہے کوئی گل؟ 10-10 برابر، لے دس۔ لو جی، 10-10 نمبر برابر۔ دوواں ٹیماں نے جو وی کیتا، دوواں پاسوں دو۔ جناب، لائیو نظارے لیندا ہویا چودھری عبدالرحمان گجر اور راؤ ابوذر اخلاق اے۔ جھوٹا کبڈی پروموٹر ویرے، جیہڑا مڑ کے دیکھدا ہی نہیں ہوندا۔ پلہ خرچن لگا راؤ ابوذر اخلاق اے، the one and only جھوٹا کبڈی پروموٹر اور ملک خالد جہانگیر آباد، بسم اللہ ریسٹورنٹ USA والے، جناب ایہناں دیاں ڈھیر محبتاں۔ چودھری عبدالرحمان گجر صاحب دا کپ وی آ رہیا اے، عثمان گجر میموریل کبڈی کپ 470 سمندری دے وچ، جیہدے وچ راؤ ابوذر اخلاق صاحب اور ساڈے بہت ہی ستکاریوگ ملک خالد جہانگیر اعوان، انشاءاللہ پوریاں محبتاں ساڈیاں ہون گیاں۔ بسم اللہ ریسٹورنٹ USA والے اور نعیم لوہار صاحب، سرائے عالمگیر والے مرزا نعیم لوہار صاحب، انشاءاللہ پورا ٹھٹھ بنو گا عثمان میموریل کبڈی کپ تے وی۔ چودھری صفدر گجر صاحب، اج دے پردھان جی، ساڈے سٹیج دی زینت، چودھری وسیم گجر صاحب، جناب چودھری عمران بھٹی صاحب، چودھری کامران صاحب، چودھری منصور گجر صاحب، چودھری عمران رائی صاحب، سواگت۔ اعجاز پارس دا نال حمام وی اے، مہربانی، وال وی چیک کردا کرے۔ ہاں جی، مہربانی۔ لو جی، کوڈی شروع کراؤ مہربانی کر کے، کبڈی بائی شروع کرا دیو، مہربانی۔ واٹر بریک 6-7 منٹاں دی ہو گئی۔ واٹر بریک جیہڑی اے چلن دے، اپنا مکی دا کم، کوڈی جاری رکھو۔ اودھر شہباز علی بندیشہ صاحب پورے مطمئن بیٹھے نیں، کیونکہ میاں حسن میانہ صاحب آئے جناب، ایدھر ویلکم میاں صاحب۔ واہ جی واہ، میاں حسن میانہ صاحب گدی نشین صوفی سلطان عبدالحکیم، بڑی مہربانی، بہت شکریہ جناب۔ میاں حسن میانہ صاحب جی آیاں جناب۔ یار مار توں بچ کے رب چڑھ ودھیا انسان آ، رب سوہنا سلامت۔ 10 بندے آ۔ کنے تیرے کول، کنے لکھے سی پہلے؟ تیرے کول کنے؟ میرے کول 11 ننکانے دے سیگے تے 10، 11 ننکانے دے، 10 ساڈے دے سیگے۔ ہاں جی، چودھری صفدر گجر صاحب ساڈے پردھان جی، ساڈے اج دی جنج دے لاڑے آ، مکھ پربندھک، مکھ سانبھو، چیف آرگنائزر۔ بھائی، ایہہ کبڈیاں کراؤنیاں سوکھا کم ہے ای نہیں۔ ایہہ پلے خرچنے چدھراواں دے کم اے، جھوٹے بندیاں دے کم اے، جیہڑے پلا خرچ کے، جیب خرچ کے۔ ایہہ دھن دھن ایویں نہیں ہوندی ویرے۔ ایہہ ساڈے ایہناں بائیاں نوں سلام اے جیہڑے کبڈی نوں پروموٹ کردے آ۔ اچیچے طور تے اج دے ساڈے پروموٹر جناب چودھری صفدر گجر صاحب، سرور گجر میموریل کبڈی کپ دے چیف آرگنائزر۔ چودھری وسیم گجر ورگیاں چدھراواں چیچے طور تے سدے ہوئے لاہور توں کبڈی دا ٹھٹھ لینے نوں، بہت محبتاں دا۔ وی رولا مکا کے تاں میچ سٹارٹ کر لو، بائی بن کے چھیتی کر لو۔ ہن دساں کی ہوندا حافظ، پچھلے سال وی ایہناں دناں جیہڑے کپ ہوئے نا، بہت سارے کھڈاری بیمار ہوئے، کیونکہ مسل جیہڑے آ، تریل جد پیندی آ، کم خراب ہوندا۔ ایہناں دناں چ ہن فلڈ لائٹ رک جانے چاہیدے آ، لیکن جے ہوندے آ تاں فیر اک سیکوئنس نال ہوئی جانے چاہیدے، رکنا نہیں چاہیدا میچ، کھڈاریاں دا کم خراب ہوندا۔ چودھری بھالو گجر جی۔ اپنا اک اک بندہ بائی سکورر دے کولے بھیج دیو۔ ہاں، ٹھیک ہے جی، بھالو گجر جی۔ چودھری حسیب گجر صاحب۔ ہاں، اک اک بندہ بٹھا دیو بائی، رولا نہ پاؤ۔ لو جی، بھالو راجپوت ہے، تیار بر تیار۔ چل ببر شیرا، چودھری شاہد جٹ ہونی اوہناں دا کھڈاری اور چودھری ساجد گجر، SKS house والا، لائیو آنند لیندا ہویا جھوٹا کبڈی پروموٹر چودھری ساجد گجر، SKS house. آہ دیکھو کامران پاڈا موہرے ہویا، منڈا ڈھینڈسیاں دا، پنڈ 75 لوکے آ منڈے دا۔ محبوب والا چل وی، کینیڈا دے وچ CA centre, Brampton دے وچ، ورنن چ، کیلونا چ، ڈیلٹا دے وچ بلے بلے کراؤن والا کھڈاری۔ 2025 دا سیزن، لالے محسن نصیر دی پگ دا شملہ اچا کرنے والا منڈا، پنج چک کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد والا منڈا، محبوب والا، انٹرنیشنل کھڈاری، رانا کامران کامی، مدثر مچھو۔ آہ دیکھ ذرا، ٹکر ہو گئی اے مزمل سندھو نال، آہ کبے سندھو نال ہو گئی اے ٹکر۔ آہا کبا سندھو، 51 سجادہ والا، پر پوائنٹ محبوب والے نے جوڑ لیا اپنے کلب دے کھاتے۔ ننکانہ صاحب کبڈی کلب، ڈاکٹر مبشر سبحانی گجر، حاجی آصف گجر ہوناں ولوں۔ جی، حاجی آصف گجر دا پچھلا پوائنٹ ہویا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ آہ منڈا جیہدے نام ہے کاشی بلوچ۔ آؤ ملخاں دے لاگے نوجوان دا پنڈ راوی دے کنڈ۔ آہ دیکھ، آؤ ڈکیا منڈے نے، کوشش پوری چلدی ہوئی اور نمبر ہو گیا، نمبر ہو گیا مزمل بوٹا اور رائل کنگ کبڈی کلب دے واسطے اک پوائنٹ ہور جڑیا ہے۔ چل بئی انس ملک، ننکانہ صاحب کبڈی کلب دے ولوں انس ملک کبڈی دے وارے تے اگلی ریڈ پاؤن دے واسطے سامنے انس ملک۔ چل بئی گبھروآ، دیکھاں گے سامنے چار جاپیاں دے دھاوا۔ اودھر نظر علی ڈلٹو جو منڈا کہندا لک میچ رہیا ہے، اودھر پٹاں نوں دیکھ رہیا ہے، ایدھر دیکھ گیٹا چکن دی کوشش، لگا ہے منڈا، ٹرائی پوری ہے، ڈک پاؤن دی کر رہیا کوشش۔ اودھرلے پاسے انس ملک، نمبر ہو گیا ننکانہ صاحب کبڈی کلب دے حصے۔ شاہد پترا کہ چاواں نال کبڈی نوں دیکھنے لئی جتھے آئے نیں بن بن کے ہاڑیاں دے۔ پارس دیکھ لے کنج میدان دے وچ، بھبا ماردے پت پنجاں پانیاں دے۔ جدی مکرم گجر دیکھیں ذرا، بھالو گجر ویرے دیکھیں، شاہد پترے دا ٹچ، سپائیڈر مین دے نال ڈبل ٹچ۔ عبدالواحد رندھاوا کہندا پوائنٹ ہے ساڈے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ پوائنٹ ہویا شاہد پترا، مزمل بوٹا کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ لئی سردار عثمان ڈوگر۔ چل ببر شیرا کہ بنیاں دے پگاں اسیں کیتی سرداری، کوڈی دے میدان وچ دیکھ جی داری، شوق نال بندے ہاں کوڈی دے کھڈاری، ماں کھیڈ کوڈی سانوں جان توں ہے پیاری۔ سردار عثمان ڈوگر، آہ دیکھ ذرا ننکانہ صاحب جوائن کیتی ہے۔ ڈاکٹر مبشر سبحانی گجر جی، ودھائیاں تہانوں۔ آہ دیکھدے کیہدے نال ٹکر ہوندی آ۔ آہ دیکھ پریس دیکھ، بہت ودھیا۔ ڈلٹو ہویا موہرے، ڈلٹو، آہ ڈلٹو دیکھ ذرا ٹکرے دیاں کوششاں، پورے لگدے ہوئے زور، قینچی سٹی ہے، پر پوائنٹ بائی ایس سمیں وقاص ڈوگر جوڑدا ہویا۔ جی، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہویا ننکانہ صاحب دا۔ اودھر علی جٹ، بھاولی جٹ دا ویر، اودھر ساڈے رانا عبداللہ شمس، ساڈے UK توں سپیشل اس کبڈی واسطے اج اس میچ نوں ویکھنا نے۔ کبڈی پاؤن دے واسطے ویر رانا بھالو، شاہد اقبال جٹ، بابر سلطان گجر، ڈاکٹر ڈاکٹر اورنگزیب گجر۔ اودھر دیکھاں گے سامنے چودھری حنیف گجر صاحب، رانا شہباز صاحب، منڈا اپنا شاگرد۔ اودھر دیکھاں گے منڈا پورا ڈک گیا اے۔ اودھر نمبر کہندے کون لوے گا؟ باہر سٹن دی کوشش کیتی جا رہی اے، پوری پکڑ بنا رہیا اے منڈا، پکا جپھا کرن دے وچ۔ دیکھاں گے کھچاں لگیاں، چھنڈے ماردا اے منڈا، لیکن نمبر جانی جٹ، نمبر ہو گیا۔ جانی جٹ دا ہو گیا۔ ننکانہ صاحب کبڈی پوائنٹ ہو گئے۔ ننکانہ صاحب دے کھاتے پوائنٹ the وادھا ہویا۔ تگڑی کبڈی، 13-14 نال چلدا ہویا میچ۔ کاکا، لڑائی نہ کروا دئیں بھائی، جنا چر فائنل پوائنٹ نہیں دسدا۔ محبوب والا میدان دے وچ بولدا ہویا دھاوا۔ اوہ دھرتی جتھے ماواں جمدیاں کبڈی دے راٹھ اے۔ غلام عباس بٹ، اشتیاق والا، عمر حیات والا، محسن نصیر والا، ہیرا بٹ، محمد علی بٹ، اوس دھرتی دا شیر اے محبوب والا۔ پوائنٹ ہو گیا جی رانا کامران کامی 10 والا، کھالا بدل برانڈ۔ میچ ریفری کہندے پوائنٹ چودھری دلاور گجر صاحب سعودی والے، بہت زیادہ شکریہ چودھری دلاور گجر سعودی والے۔ حافظ راشد صاحب حافظ آباد، بہت زیادہ شکریہ حافظ راشد صاحب حافظ آباد والے۔ شہزاد سکندر صاحب، بہت زیادہ شکریہ۔ آہ دیکھو ذرا، کاشی بلوچ امرائے والے نوں ٹکرن دیاں کوششاں۔ سجی کنی دیکھ بلوچ دیاں چگانیاں، آئے ہائے۔ او ویرے، کینیڈا وی لوکی دیکھدے سی کھڑ کھڑ کے بلوچ دیاں ریڈاں، ایڈیاں تگڑیاں ہوندیاں۔ احسن قصائی۔ جی، احسن قصائی۔ اگلی کبڈی فیر، آہ منڈا پھڑ، اوئے ہوئے۔ اجے کہندے اک واری پوری ٹرائی کیتی پھڑ لین دی، لیکن آہ منڈا کہندے پچھے ہویا۔ فیر اک واری مذمت سندھو، ٹرائی تگڑی اے، منڈے دی پکڑ بڑی اے، لیکن اودھر وی احسن قصائی منڈا ینگسٹر کھڈاری، چھوٹی عمر دا کھڈاری، ٹیلنٹ وکھایا، چگانی دتی، نمبر ہو گیا ریڈر دا۔ ننکانہ صاحب کبڈی کلب واسطے اک پوائنٹ ہور جوڑیا۔ چل بئی نوجوانا، ایدھرلے پاسے شاہد پترا، شاہد پترا ساڈے کیمرہ مین دے لاگے پئی ہوئی کبڈی۔ اودھر میاں وسیم ساڈے وڈی سکرین تے زوم کر کے دکھاؤن والا کھڑا۔ آئے ہائے، ایدھر دیکھ جوڑا ہی کھچیا منڈے نے۔ اک واری جوڑا، فیر اک واری ٹرائی، لیکن آہ ملکہ ہانس والا کہندے پوری پکڑ دے وچوں نکلیا۔ نمبر ہو گیا ریڈر دا۔ کبڈی پائے گا بوبا والا، پنج چک کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد۔ اگلی کبڈی پاؤن دے واسطے اودھر راشد صاحب ساڈے حافظ آباد توں آئے ہوئے ویر، اوہناں دا شکریہ، مہربانی، thank you. Kabaddi پائے گا بوبا والا۔ چل وی محبوب والا، آہ دیکھ وچالیوں ٹکر ہوئی اے ڈرٹو دے نال۔ ایہہ اوہی منڈا بھائی جیہڑا ہر کپ دے وچ بلے بلے کراؤندا نظر ڈرٹو، بلے بلے کراؤندا، دھن دھن کراؤندا۔ اگلی ریڈ تے منڈا پجیا کاشی بلوچ امرائے والا۔ دیکھ ذرا چھولے چھولے پمپ دھردا اے میدان دے وچ۔ وگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نال توں جھپٹ لاویں، شیر جھپٹدا جیویں شکار اتے۔ آہ دیکھ بھائی، اگیوں باراں سنگھا ٹکر گیا، سنگ پھسا لئے آ۔ کر تے شانی ڈوگر نے چکے جام، سردار شانی ڈوگر، آہ سردار ویر گیا، او ویر گیا بھائی۔ ہن تاں کوئی دیکھ دوکھ سکھ فیر ہی جا ہونا۔ شانی ڈوگر نے پوائنٹ the وادھا کر لیا ننکانہ صاحب کبڈی کلب دے کھاتے۔ سٹیج تے آ شانی ڈوگر، شانی ڈوگر، چودھری صفدر گجر ہوناں کولے آ۔ سٹیج تے آ پت۔ اوتھے ستکار یوگ ساڈے بھائی جیہڑے پورا ستکار کر رہے آ، آدر کر رہے کھڈاریاں دا۔ آ جا کے اپنا انعام لے، شانی ڈوگر آ جا۔ اگلی ریڈ تے انس ملک بولدا ہویا دھاوا، 102 روپے بڈھا چک۔ آہ دیکھ ذرا کیہڑا کی ہوندا، کیہڑا انس نوں ڈکنے دی کوشش کردا۔ ملک انس، ملک انس۔ آہ دیکھ رہیا، آہ دیکھ یا لگا۔ دیکھ منڈا ڈکنے دیاں کوششاں کردا، پر پوائنٹ انس ملک دا ہو گیا۔ بڑا سوہنا پریس مار کے اپنے آپ نوں بچایا اے۔ نمبر ہو گیا ننکانہ صاحب کبڈی کلب دا۔ چل بئی نوجوانا، آیا راش، آئے ہائے، رانا بھالو 98 والا، شاہد اقبال جٹ دا شیر، ایدھر ساہیوالی آ شیر۔ اگلی ریڈ پاؤن دے واسطے اودھر بھاولی جٹ دا ویر، ایدھرلے پاسے کہندے وچ عبداللہ ورک، جانی جٹ ورگے خونخوار جاپھی کھڑے ہوئے نیں۔ جانی جٹ نے ہن تک کمال جپھے کیتے۔ آؤ، اک منٹ، اک منٹ، اک منٹ، کھلو جاؤ، کھلو جاؤ، کھلو جاؤ۔ ایہہ پوائنٹ جاپھی۔ آئے ہائے، ریڈر the, number reader the, number reader the, number reader. اوئے ایدھر ہو جا بھالو۔ او بھالو، کیہڑیاں سونہاں دین لگ پیا؟ اوہ اوہ جیہڑے ریفری نیں، اوہ اٹاں چ پان آئے؟ تیرا دس دتا۔ ایدھر آ، اتے ہو، توں انعام لے، چھڈ دے اس گل نوں۔ آ جا، آ جا، توں انعام لے۔ آئے ہاں، چوہدری صفدر گجر پورے فارم وچ نیں، چھڈ دے توں۔ ہانگ کانگ توں جیہڑا انعام اے، اوہ تہاڈے واسطے آیا اے۔ اودھر چوہدری وسیم گجر صاحب، اوہناں وی پہلا سیٹ کڈھ لیا ہتھ دے وچوں۔ لؤ، اودھرلے پاسے کبڈی، سردار عثمان ڈوگر۔ بھائی، ڈوگر نوں کہو تھوڑا اورا رہوے، ایہدا رنگ تھوڑا پکا اے، دوروں سمجھ نہیں لگدی کون اے۔ آہ دیکھ، آ عثمان ڈوگر نمبر ہو گیا ریڈر دا، ننکانہ صاحب کبڈی کلب دے واسطے۔ چل بھئی، اگلی ریڈ لئی اک واری فیر شاہد پترا، رانا عدنان غنی جی، آیو ذرا۔ شاہد پترا بولدا ہے دھاوا، ملکہ ہنس والا منڈا، دھن دھن کراؤنے والا، نیتی کوکے جڑن والا، بلے بلے کراؤنے والا منڈا آ گیا شاہد پترا۔ چار سٹاپر ننکانہ صاحب والے۔ آہ دیکھیو جی، عبدالواحد رندھاوا کہندا پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے، چوہدری صفدر گجر صاحب۔ عبدالواحد دا وی نام بندا، جو ویکھو نا جج کیڈا سوہنا کردا۔ ایدھر آ عبدالواحد، اتے آ چوہدری صفدر۔ اللہ جاندا اے، ایہہ زندگی زندہ دلی کا نام ہے، مردہ دل ہار دیا کرتے۔ فوٹو بناؤ جی، اودھر فوٹو بناؤ تسی ایتھے۔ آئے ہائے، اودھر دیکھ کون لگا اے، ایدھر دیکھنا پینا اے۔ آئے کامی، آئے رانا کامی، راجپوتاں دا منڈا، نمبر دا کر چکیا وادھا، پوائنٹ ہو گیا سٹاپر دا۔ 19-19 نمبر برابر۔ طارق ساہو صاحب، انسپکٹر ٹریفک پولیس، بڑی مہربانی سر، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. کسے گرانٹ دے وچوں انعام بھیجو، thank you, مہربانی۔ چل بھائی، ایدھرلے پاسے کبڈی، آؤ دیکھاں گے، ریڈ دے اتے آیا کاشی بلوچ۔ ایدھر کاشی بلوچ منڈا تگڑے وارے کرن والا، وڈے حوصلے والا، پورا میچ بنا کے کھیڈن والا، ایہہ ہے کاشی بلوچ۔ لؤ منڈا بھائی پورا۔ آؤ شانی ڈوگر لگا، نمبر ہو گیا کاشی بلوچ دا، نمبر ہو گیا ایس ویلے مزمل بوٹا رائل کے کبڈی کلب دے حصے۔ چل بھئی احسن قصائی اگلی ریڈ واسطے پجیا میدان دے وچ۔ احسن قصائی، چوہدری وسیم گجر لاہور، چوہدری صفدر گجر، چیف آرگنائزر اس ایونٹ دے، اوہناں دے سدے تے پجے ہوئے۔ آہ دیکھیو ذرا، احسن قصائی لما ہتھ کر کے ٹچ مارنے دی کوشش اے۔ آہ جادوگر لگا، چڑھائی کر لئی اے اور دیکھ پکڑ بنائی اے، پوائنٹ ہو گیا جادوگر دا۔ جادوگر سٹیج تے آ ذرا۔ جادوگر چوہدری صفدر گجر ہوناں ولوں ساڈے لئی وی انعام پجے آ۔ محبتاں دا بہت زیادہ شکریہ سر۔ دانشمند پچھان کریندے تے عامہ سار نہ کائی، لکڑہارے لین بازاروں جو سستی مٹھیائی، دانشمند قدر کردے ہوندے آ۔ جی، اعلان ایہہ وے کہ ننکانہ صاحب کبڈی کلب دے نمبر 19-19 اور ایدھر مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے نمبر 21، دو نمبراں دا فرق اے، 19-21۔ یار دی پوجا ورق اے بس، دل نوں ایہو ٹھرک اے بس، اوہدے وچ تے اوہدے وچ 19-20 دا فرق اے بس۔ ایہہ ٹیماں تگڑیاں۔ چوہدری عمران بھٹی صاحب، چوہدری کامران صاحب، جی آیاں نوں جناب۔ چوہدری صفدر گجر ولوں میاں حسن صاحب، چوہدری منصور گجر صاحب، چوہدری عمر ارائیں صاحب، جناب بہت زیادہ شکریہ ویراں دا۔ محمد حسین ایڈووکیٹ صاحب، ویسے محمد حسین ایڈووکیٹ صاحب بیٹھے کتے؟ شکریہ جناب، ویلکم۔ چوہدری اکبر گجر صاحب۔ 746۔ گجر صاحب دے چاچا جان۔ 746 وسلی کبڈی کلب، امید گڑھ کبڈی کلب، دوویں ٹیماں چھوٹیاں جیہڑیاں نیں وچ۔ پیر ادریس شاہ جی، تہاڈا وی سواگت مرشد، ست بسم اللہ، دھن بھاگ مرشد۔ لو جی، مرشداں واسطے سپیشل منقبت مولا علی کہ نبی جی دی اکھ دا جے تارا تے حیدر، ٹٹیاں دلاں دا سہارا تے حیدر، مرحب نوں مارے لتاڑے تے حیدر، خیبر دے در نوں اکھاڑے تے سمیٹے تے حیدر، نبی جی دے بستر تے لیٹے تے حیدر، ہنگارا وفا دا جے بھریا تے حیدر، کفر کولوں اکا نہ ڈریا تے حیدر۔ دساں کیویں شان حق دے ولی دے، نبی چائے موڈھے تے پتر علی دے، کربل نوں رنگن تے پتر علی دے، موتوں نہ سنگن تے پتر علی دے، دھریا آ لڑیا قبیلہ علی دا، خدا تک رسائی وسیلہ علی دا، سلیم سہارا تے مولا علی اے، نبی جی دا پیارا تے مولا علی اے۔ جی سید، بڑی مہربانی، بہت شکریہ۔ میاں حسن میاں صاحب، thank you, مہربانی۔ لو جی، دوسرے ہاف دی پہلی کبڈی، 19-21۔ چوہدری وقار جٹ، عبدالحکیم، ڈاکٹر علی صاحب، سواگت سر، جی آیاں نوں۔ بہت سوہنا گلدستہ بنیا ہویا، ساڈے بائی جنے وی پجے آ۔ لو جی، بھالو راجپوت دا میدان وچ دھاوا۔ چل وی بھالو راجپوت، سپائیڈر مین وچالے کھڑا اے۔ چودھری عرفان والے دا مان، ڈاکٹر مبشر سبحانی گجر دا مان، حاجی آصف گجر دا مان۔ آہ دیکھ مار کے ٹچ بھالو راجپوت، پوائنٹ the وادھا کردا۔ چودھری شاہد جٹ دا ایہہ چنڈیا ہویا شاگرد پوائنٹ the وادھا کردا ہویا۔ دوئے پاسے انس ملک، 102 روپے، بڈھا چک۔ چل وی ببر شیرا بول ذرا دھاوا۔ ملک امان اللہ ہوناں دا مان، ملک بنیامین، ملک ذکاء اللہ ہوناں دا مان۔ آہ دیکھ ذرا میدان دے وچ باہاں کھلار کے بولیا اے دھاوا۔ لمی بوری دا جوان اے، چڑھدی جوانی اے۔ دیکھدے آں وچالوں لگا منڈا، ماریا پریس اور دیکھدے آں جنہوں رب دیوے۔ گٹ پھڑنے دی کوشش ڈاٹو دی، پر پوائنٹ ریورس گیم دے نال پوائنٹ جوڑدا ہویا انس ملک۔ چودھری سلمان فیاض وڑائچ، اوہناں دے کلب the number ہویا اے۔ چودھری سلمان فیاض وڑائچ، میرے اپنے شہر پنڈ پپناکھا، ڈسٹرکٹ گوجرانوالے دا شان۔ لو نمبر ہو گیا ننکانہ صاحب کبڈی کلب دا۔ اگلی ریڈ فیر ایدھرلے پاسے کہندے مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے ولوں، نام ہے کاشی بلوچ، پر بڑی سوہنی گٹ پھڑی اے۔ اودھر ویکھ منڈے نے چاند وڑائچ ورگی قینچی کتھے مار لئی، باہاں نوں قینچی مار لئی۔ اوہ کیہڑی کیہڑی شے چھڈاوے گا؟ آؤ کامران پاڈا، آئے ہائے، آؤ کامران پاڈا، منڈا جڑ گیا۔ شوکت سپا والے ورگا جپھا، دیکھاں گے باہر سٹن دی کر رہیا کوشش، لیکن نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا چودھری سلمان فیاض وڑائچ، اوہدی کبڈی کلب the number ہو گیا۔ اگلی کبڈی پائے گا بھوپا والا۔ ایہہ فیر ویکھاں گے میدان دے وچ اودھر جاپھی کامران پاڈے۔ سٹیج تے آ چودھری صفدر گجر ہونی ساڈے پردھان جی، اوہناں کول اپنا انعام لے۔ چودھری سلیمان فیاض وڑائچ اے آف پپناکھا، جھوٹا کبڈی پروموٹر۔ آہ دیکھو جی سلیمان فیاض وڑائچ صاحب اے، آہ لگا جادوگر، پر پوائنٹ اے ایس سمیں جوڑدا ہویا محبوب والا، لالا محسن نصیر والا، پنج چک کمال پور والا۔ جی، نمبر 22-22 برابر، جنہوں ودا رہیا تاڑی مارو، تاڑی مار دیو، نمبر 22-22 برابر۔ چل وی اگلی ریڈ تے اک واری فیر بولیا اے دھاوا۔ دیکھدے کیہڑا موہرے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا۔ اوہ دیکھ ذرا، ساناں دے بھیڑ ہو گئے کہ اتے تھلے ہو گئے دوویں، تاں وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑوگا جیہڑا ہوؤ جان چ بھارا۔ آ شاہد پترا، ملکہ ہنس والا، پوائنٹ the کر گیا وادھا مزمل بوٹا کبڈی کلب دے کھاتے۔ دوئے پاسے سردار عثمان ڈوگر بولدا ہویا دھاوا۔ جی، سردار عثمان ڈوگر۔ ایدھرلے بنے اج عبدالحکیم دھرم پور دی دھرتی تے، ایدھر رانا کامی اک بنے اور دوئے بنے وی کہندے وچ آہ دیکھنا جادوگر۔ لو کامی، سردار عثمان ڈوگر تے کامی راجپوت، راجپوت تے ڈوگر۔ آئے ہائے، سٹائل وکھرا۔ نمبر فیر برابر جی، 23-23، نمبر فیر برابر۔ اگلی کبڈی پاؤن دے واسطے فیر رانا بھالو ہلکے قدماں دے نال منڈا چٹی لیک دے لاگے آ رہیا اے۔ چودھری صفدر گجر صاحب، چودھری وسیم گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ سید بادشاہ، thank you, مہربانی، شکریہ۔ ایدھرلے پاسے فیر ویکھ رہے آں۔ آؤ جی، رانا شہر جنرل کونسلر، جنرل کونسلر وی ایتھوں تک جی، مہربانی، اوہناں دے ولوں 1000 روپیہ حوصلہ افزائی، thank you, مہربانی۔ رانا شہر جنرل کونسلر جی۔ لو ایدھر بھالو، بھالو، آؤ لگائی جانی، آئے ہائے، جانی جٹ دے نال ٹکر، نمبر ہو گیا ایس سمیں فیر مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے واسطے، نمبر دا کیتا وادھا۔ آہ دیکھاں گے فیر انس ملک، یار چھوٹی عمر دا کھڈاری، انشاءاللہ تعالیٰ کہندے وڈے میداناں the hero بنے گا۔ آؤ ایہہ کھیڈے گا باہر دے ملکاں دے وچ جا کے۔ لو سارے پھڑ لو، سارے پھڑ لو، اوہ وی پھڑ لو جی۔ نمبر ہو گیا۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، ملک انس دے کھاتے۔ 24-24 پوائنٹ برابر، ساناں دے بھیڑ چل رہے آ۔ ایہنوں کہندے اڑفاس والی کبڈی، بلے بلے ہوئی پئی اے۔ دیکھ ذرا، دیشاں ودیشاں توں لائیو متر ٹھٹھ لیندے ہوئے۔ سپائیڈر مین قینچی سٹی اے، پر پوائنٹ ایس سمیں چاند پترا جوڑدا ہویا اپنی کلب دے کھاتے۔ تگڑی کبڈی کہ سجدی ہے پڑ وچکار کبڈی، تولدی جواناں دے ہے بھار کبڈی، دلاں چ ودھاؤندی ہے پیار کبڈی۔ ساڈے سارے کھیڈدے نیں یار کبڈی، ساڈے سارے کھیڈدے نیں یار کبڈی۔ آئی کامران کامی، ایہہ رچمنڈ کبڈی کلب ولوں، جسونت باسی ہوناں ولوں، ظہیر مال ہوناں ولوں، سٹیو دولے سکھ پنڈیر اور حاجی خورشید عالم سدھو ہوناں ولوں یونائیٹڈ بی سی سیزن کینیڈا دے وچ بلے بلے کرائی اے۔ رانا کامران کامی، دوئے پاسے بھالو راجپوت۔ تے نمبر 25-25 برابر۔ فیر اک واری، آئے ہائے، ہاف سنچری ہو گئی دوواں ٹیماں دی۔ کبڈی پاؤن دے واسطے ایدھرلے پاسے نوجوان نوجوان بھالو، اچے لمے قد دا گبھرو، سامنے موٹے پٹاں دے مار تھاپی، دھاوا بول دتا اے۔ آؤ کہندے منڈا اک واری نکرے لاؤندا ہویا چارے جاپیاں نوں، پر اودھر وی جاپی پورے خونخوار نیں، تگڑے جاپی نیں۔ لؤ باہر کڈھن دی کوشش نہیں کہندے، ایہہ نہیں، دسیا جا رہیا اے کہ پوائنٹ، پوائنٹ، پوائنٹ۔ لؤ جی، پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ ویری گڈ جج۔ اوئے بھالو، اوئے بھالو نوں کی بن گیا اوئے؟ اوئے اوہ ریفری رشتے کراؤندے نیں بھا جی؟ نہیں، گل ویکھو۔ نہیں ویرے، میچ ریفری جیہڑا ہوندا نا، چودھری بھالو گجر ہوناں نے، چودھری مکرم گجر ہوناں نے، ساڈے پاکستان دے چوٹی دے ساڈے ریفری سدے ہوئے آ، فضل حق گجر ہووے، عبدالوہاب رندھاوا ہووے یا کھالا بدل ہووے، بھائی ایہناں وچ اصغر علی اچھو پا لئیے تاں سیٹ چوٹی دا بن جاندا اے۔ ایہہ سارے بلے بلے کراؤن والے ریفری آ۔ سردار عثمان ڈوگر منڈے نے ایس ویلے دیکھ ذرا جاس چاپر موہرے کوئی اکھ نال گٹ میچدا اے، کوئی لک میچدا اے، کوئی دھول مارنے دی سوچ رہیا اے۔ جیہنوں رب دیوے کہ حکم تیرے بن ککھ نہ ہلدا، جو چاہے سو ہوندا، جس نوں آپ دلیری بخشے، اوہ میدان کھلوندا۔ تے مرداں دے ہتھ کاج سارے آپ خداوند سٹے، دنیا باغ ولی وچ مالی بوٹے لاوے پٹے۔ شاہد پترا تیار بر تیار۔ تے 26-26 نمبر برابر۔ اودھر چودھری صفدر گجر صاحب پورا چس لیندے ہوئے، پورا مزہ آ رہیا اے۔ ہانگ کانگ جا کے وی تسی پنجابی لہر تے یوٹیوب چینل تے ویکھو گے، کبڈی دا پورا چس آئے گا۔ شاہد پترا، پترا، پیراں دی پھرتی بڑی اے۔ اودھر سامنے سپائیڈر مین، آؤ لگا ای، لگا ای ورک، ورک لگا، لیکن اینی دیر نوں نمبر، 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 نمبر۔ اوہ رے، ایدھروں دی لے گیا نمبر۔ اوہنے کہیا نمبر فیر وی ساڈا اے۔ نمبر ہو گیا مزمل بوٹا رائل کنگ واسطے، اک پوائنٹ ہور جڑیا اے۔ ایدھر دیکھاں گے، آؤ ناقابل شکست منڈا ملکاں دا، ایدھر امان اللہ ملک، اوہدا ویر۔ ایس سمیں کہندے محنت پوری امان اللہ نے ایہدے تے پورے جتن کیتے ہوئے نیں اس نوجوان دی جوانی نوں سانبھن واسطے۔ پر آئے ہائے، نمبر جاپھی دا، نمبر ہو گیا سٹاپر دا۔ بڑا بہت ویری گڈ جج کیتا اے اور نظر علی ڈلٹو نمبر دا کر چکیا وادھا، پوائنٹ ہو گیا۔ ایس سمیں مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب واسطے اک پوائنٹ ہور جڑیا اے۔ کبڈی خونخوار ہو رہی اے، کبڈی تگڑی ہو رہی اے۔ سامنے آؤ جی، کبڈی پائے گا بھالو۔ بھالو دوسر وارے کر رہیا اے۔ بھالو دے وی کہندے پورے، ایس ویلے کہندے پوری جوانی چمک رہی، پورے دوپہراں بھخیاں ہوئیاں نیں، پورے 12 وجے ہوئے نیں اس نوجوان دی جوانی تے۔ آؤ دیکھ، آؤ منڈے نے رکھ لیا لاگے، چکر بند لا لیا۔ دیکھاں گے کہ باہر سٹن دی کر رہیا کوشش، کون نکلے گا؟ دھوکھے دے موقعے اکٹھے ہوندے نیں، کدی دھوکھا کدی موقع۔ نمبر ریڈر دا، نمبر بھالو دا۔ بھالو راجپوت نے 1 پوائنٹ دا ہور وادھا کیتا۔ بھالو سٹیج تے آئے۔ ہاں جی، ٹھیک اے۔ بھالو، آ جا وی چودھری صفدر گجر جی، ساڈے پردھان ہوناں کولوں آ کے انعام لے لا۔ آ گیا محبوب والا اگلی ریڈ دے اتے، انٹرنیشنل کھڈاری۔ مان اے ایہدی کھیڈ تے۔ دیکھ ذرا، آ دیکھ رانا کامران کامی کھچ پٹن دی کوشش کیتی اے۔ پوائنٹ محبوب والا، لالا محسن نصیر والا، پنج چک کمال پور والے، اوہناں دا شاگرد اے کاشی بلوچ امرائے والا۔ ایس سمیں بولدا ہویا دھاوا کہ امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے، جُثیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ پارس ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں، نالے مچ گئی دہائی ہے۔ عبداللہ ورک ویریا ہویا، ویریا ہویا، ویریا ہویا جٹ، پر پوائنٹ کاشی بلوچ امرائے والا پوائنٹ دا وادھا کردا ہے مزمل بوٹا رائل کنگ دے کھاتے۔ چودھری عثمان پردیشا صاحب پورا ٹھٹھ لیندے ہوئے بھایا جٹ۔ سردار عثمان ڈوگر اگلی کبڈی فیر میدان دے وچ۔ اودھرلے پاسے چودھری وسیم گجر صاحب پوری، آئے ہائے، انجوائے کردے ہوئے، اپنی چھیویں ستویں چ پڑھن والا زمانہ یاد آ رہیا اے۔ ایدھرلے پاسے نمبر ہو گیا سردار عثمان ڈوگر، اک واری فیر ننکانہ صاحب کبڈی کلب دے واسطے۔ لو جی، چھوٹیاں ٹیماں آ جاؤ، سانوں چپ نہیں رہن دینا جی۔ چھوٹیاں ٹیماں آ جاؤ جی، ایدوں چھوٹیاں ذرا، ایہہ چھوٹیاں ٹیماں ذرا آ جاؤ، مہربانی کر کے۔ اودھرلے پاسے کبڈی، آؤ دیکھ منڈا کہندے کون سامنے شاہد پترے نوں روکن واسطے۔ جانی جٹ لگا جی، جانی جٹ، اکو جیہے کچھے، اکو جیہا قد کاٹھ، جوانیاں برابر دیاں۔ اوئے ہوئے ہوئے، ایداں ای سمجھ جیویں سٹیوا دا کیچ چھڈتا ہرشل گبز نے۔ نمبر ہو گیا ریڈر دا، ایہہ ساؤتھ افریقہ والے منڈے دا نمبر جی۔ ہاں جی، چل وی انس ملک اگلی ریڈ تے بولدا ہے دھاوا کہ چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تائیں ہو گئیاں اسیں سانبھیاں نیں جاناں شاناں۔ انس ملک چھوٹی عمر دا وڈا مل اے۔ دیکھ ذرا، کبے سندھو نال ہو گئی ٹکر۔ مزمل سندھو، 51 سجادہ، اشفاق شیر دل دا شیر، پوائنٹ جوڑدا ہویا انس ملک ہے۔ جی۔ واٹر بریک۔ دسو جی کاکا گجر جی، کاکا گجر، جا تینوں اگلے سال ایتھوں وی سکوٹر، جا۔ اچھا جی، 29 31، جداں پہلاں 19 21 سی۔ لو جی، 29 نمبر نے ننکانہ صاحب کبڈی کلب دے، 31 نمبر نے مزمل بوٹا رائل کنگ دے جی، دو نمبراں دا فرق ہے۔ ہائے ہائے، والا صاحب، کیا بات ہے۔ اس توں بعد جیہڑی ٹیم آہ میچ جتو گی، اوہ سانجھا پنجاب دے نال فائنل ٹکر ہوؤ گی اوہدی۔ 16 فروری نوں ساڈا نذیر سبحانی میموریل کبڈی کپ، 16 فروری نوں۔ 16 جنوری نوں، ایتھے کھڑے ہوو نال نال۔ اٹھ چک پنج گرائیں، چودھری عرفان والے ہوناں دے چک دے وچ 5 لکھ، 3 لکھ، 1.5، 1.5 لکھ، ایہہ چارے انعام ہون گے۔ 8 جنوری، اٹھ چک پنج گرائیں اور 16 جنوری۔ اور ساڈا موسیٰ گجرات جیہڑا ہونا نذیر سبحانی میموریل کبڈی کپ 16 فروری نوں، 15 فروری، تسیں میرے کول ڈیٹاں غلط کروا کے میرے گل پوا دینا۔ 15 تاں 16 فروری تیاری کھچ لو اپنے، چودھری عرفان والے ہوناں دے کپ آ گئے دونے۔ لو جی، آہی کپ جیہڑا نا سرور گجر میموریل کبڈی کپ اگلے سال ہوؤگا۔ چودھری صفدر گجر ہانگ کانگ والے، ایہناں دی چھتر چھاویں پہلا انعام 5 لکھ ہوؤگا۔ بھالو بھائی نال کھڑ جا نا تاکہ سند رہے۔ اگلے سال محمد سرور گجر میموریل کبڈی کپ چودھری صفدر گجر ہونی ایسے گراؤنڈ چ کراؤن گے، جیہدا پہلا انعام 5 لکھ، دوآ 4 لکھ، ہرنالیاں ٹیماں نوں 2.5، 2.5 لکھ دتا جاؤگا۔ یار تاڑی مار دیو چودھری صفدر گجر ہوناں واسطے اک واری۔ جی، ایدھرلے پاسے بھالو۔ لو کہندے last water break, water break توں بعد آخری کبڈیاں وی رہ چکیاں نیں۔ ادھر جانی جان دا مقابلہ بھالو دے نال۔ آئے ہائے ہائے جی، دسدا سی نا وی۔ آہ دے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ بھائی واہ، چودھری صفدر گجر نال انعام دے کے تھاپڑے وی دیندا، تھاپڑے دی طاقت ویکھی اے، بندہ نال ہی لگن دتا۔ نمبر ہو گیا ریڈر دا۔ ایدھرلے پاسے، پت ایدھر آ جا، چادر نویں لئی۔ چلو لے جاؤ۔ ہاں جی، لو جی، اگلی کبڈی ایدھرلے پاسے، ریڈر فیر بوبا والا، بوبا والا نوجوان، ایدھر چھوٹی عمر آ، کہندے قد چھوٹا تے کم چوکھا۔ کی ہویا جی؟ ڈبل ٹچ، نمبر ہو گیا ننکانہ صاحب کبڈی کلب دا، اک پوائنٹ ہور ودھیا اے۔ ادھر تھالا بدل، ادھرلے پاسے عبدالواحد رندھاوا، کیا بات ہے۔ دیکھاں گے فیر کبڈی، کہندے کاشی بلوچ، بلوچ آ گیا میدان دے وچ۔ چل وی بلوچ دا بولیا ہویا دھاوا ایس سمیں میدان دے وچ۔ عبدالحکیم دھرمپورے دی لجاں شرماں بھاگاں والی دھرتی، جتھے چودھری صفدر گجر ورگا جھوٹا کبڈی پروموٹر اج بلے بلے کرائی ہوئی۔ اوہ دیکھ ذرا، منڈا لگا، آہ دیکھ ذرا، علی، علی دیکھ ذرا، گھٹ قابو کیتا، پچھے ہویا اور کاشی بلوچ امرائے والا، مزمل بوٹا رائل کنگ دے کھاتے پوائنٹ the وادھا کردا ہویا۔ سانھاں دے چل رہے بھیڑ، ایس سمیں اک اک پوائنٹ لئی پوری جنگ چل رہی ہے۔ جتن والی ٹیم سانجھا پنجاب کبڈی کلب دے نال فائنل ٹکر ہوؤگی۔ آ گیا سردار عثمان ڈوگر، سوہنا پت ڈوگراں دا۔ آہ دیکھ، مچھو جادوگر وچالوں لگا ڈاٹو، ڈاٹو، نظر ڈاٹو ڈکن دی کوشش کردا، پر پوائنٹ سردار عثمان ڈوگر نے اپنی ہک تے جوڑیا۔ پوائنٹ ہو گیا ننکانہ صاحب کبڈی کلب دے کھاتے۔ آ گیا شاہد پترا۔ جی۔ ببر شیرا۔ ہائے ہائے، افضال کبڈی کمنٹیٹر، ایہدے تے ہمیشہ مان کردا شاہد پترا، سردار عثمان ڈوگر دا وی یار اے۔ افضال ساڈا کبڈی کمنٹیٹر اس علاقے دا ہیرا۔ ایدھرلے پاسے کبڈی پاؤن دے واسطے فیر شاہد پترا۔ آؤ دیکھاں کھلو، اے نمبر، نمبر، نمبر۔ جاپھی دا جی، نمبر جاپھی دا کہندے۔ چودھری۔ اک منٹ، اک منٹ۔ چودھری صفدر گجر صاحب دا سجایا ہویا میلہ اور میچ ریف دا فیصلہ جیہڑا ہوئی، مطلب چودھری حسیب گجر صاحب تہاڈے واسطے اچیچے طور تے کہ اکھ وچ لالی، مچھ نوں وٹ، تاں متھے غیرت چمکے، پت پنجابی ہکاں تن کے، ٹردے رم کے رم کے، وچ لاہورے اڈی مارن، دلی دا دل دھمکے۔ پارس جی نے پنگا لینا اے، دوہرے آوے جم کے۔ چودھری حسیب گجر صاحب، اکھ وچ لالی، مچھ نوں وٹ، تاں متھے غیرت چمکے۔ ملک انس دا بولیا ہویا دھاوا۔ ایس سمیں میدان دے وچ سوہنی سانبھی ہوئی جوانی اور دیکھدے آں بانہاں کھلار کے جھکیا ہویا، موہرے لائے ہوئے آ چار۔ اور دیکھ پریس دیکھ ذرا، ٹکر ہو گئی اے شانی دے نال تے یحییٰ نال ہو گئی اے۔ یحییٰ ڈوگر، چل وی یحییٰ ڈوگر اور کاکا گجر مالن شاہ والا، پت پنجاب دا پت میرے بائی واسطے۔ 33-33، ہاں جی، 33-33 برابر اے۔ کاکا گجر پت پنجاب دا مالن شاہ والا، موسیٰ کپ تے، حاجی آصف گجر ہوناں والے کپ تے وی مان ستمان اے۔ لالا برادرز آف میانی، اوہناں دے ولوں وی مان سنمان ہونے آ۔ آ دیکھ ذرا، کاشی بلوچ امرائے والا پوائنٹ the کر کے پاتا۔ سمیں مزمل بوٹا رائل کنگ دے کھاتے۔ چوتھا نمبر، 33 اور 34 دا چلدا ہویا مقابلہ۔ کبڈی پائے گا فیر بھوبا والا، کمال پور دی دھرتی والا ہیرا۔ ایدھر کہندے چار جاپھی، اودھر رانا رامی، ایدھرلے پاسے نظر ڈلٹو، میچ مچھو جادوگر، مدثر ورگے کھڈاری۔ آؤ، اوئے ہوئے ہوئے ہوئے۔ آ دیکھ کنے، آئے ہائے۔ لؤ جی، جی، نمبر جاپھی دا، ویری گڈ جی۔ سانبھیو جی ذرا مدثر نوں۔ ہاں جی، نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا۔ ایس سمیں ٹیم مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب واسطے اک پوائنٹ ہور ودھیا اے۔ فضلیا گجر ساڈے ٹیکنیکل آفیسر، سینئر سمجھدار۔ ایہہ فضلیا گجر، اک واری اتے آؤ ہاں جی ذرا۔ اوہ پچھلے، اچھا، اوہناں کہیا میچ مک لین دیو، میں ایداں میچ چھڈ کے نہیں جا سکدا۔ گجراں دا مان اے، گجراں دی شان اے، چودھری فضل حق گجر۔ تے ایہہ رشتے دار فٹافٹ نکل آؤندے یار اک تے۔ ہاں جی، آ دیکھ ذرا، بھالو راجپوت، فضل حق گجر، نمبر 1 میچ ریفری، پاکستان دی شان اے۔ آ دیکھ راجپوت دا ٹچ اے اور دیکھ منڈا پھیر گیا، پھاٹک لایا۔ آ دیکھ راجپوت دی بھاج دیکھ ذرا۔ آ راجپوت کتھے کتھے ڈک ہوندا، پٹ کھڑکاؤندا ہویا پوائنٹ the کر گیا وادھا۔ چودھری فضل حق گجر صاحب کہ ویہلے پھر پھر کے تاں بیڑا نہیں اوہ گالیا، ٹاپ اتے رہنے دا بس شوق اک پالیا۔ پارس بڑا روڈ اے، متراں لئی لو، ویریاں لئی ایٹیٹیوڈ اے۔ فضل حق گجر جی، سردار عثمان ڈوگر دا دھاوا جے میدان دے وچ۔ دیکھدے آں ڈاٹو موہرے ہوندا اے، رانا کامران کامی، مزمل سندھو۔ آ مزمل سندھو متھ کے ہو گیا اگے، مزمل سندھو متھ کے ہویا اگے۔ اشفاق شیر دل دا شیر، پوائنٹ ہو گیا سردار عثمان ڈوگر دا۔ جی، چیک کرنا جی، اک منٹ، اک منٹ۔ فضل حق گجر جاپھی، فضل حق، ویری گڈ یار، تاڑی مارو گجر واسطے اک واری تاڑی۔ کہندے کہ اتے پیر لگیا بتی دے اتے۔ اک گل دسی اے، بتی 20 فٹ توں باہر ہوندی، بتی جیہڑی اے آؤٹ ہوندی، جیہڑا مرضی ہووے۔ اودھر شہباز علی بندیشہ صاحب اپنا انجوائے کر رہے، رانا جاوید کوثر صاحب دے یار، مرزا مجاہد صاحب دے ویر اور سپیشلی بلال ڈھینڈسا صاحب دے ویر اور جناب ندیم راشد سانسی کویتیہ شہزادہ، 800 روپیے دا اک دینار، کیا بات اے۔ آؤ، 800 روپیے دا اک دینار، شہباز بندیشے دا یار۔ مرزا مجاہد، الحرم فائبر گلاس والے، چودھری بلال بندیشہ صاحب، بلال ڈھینڈسا، رانا جاوید کوثر بیلجیم، عاطف یعقوب چیمہ جی، جناب بندیشہ رائل بیلجیم والے، ساڈے پروموٹراں نوں سلام، ملک یاسین، ملک احمد تھیم صاحب۔ لؤ جی، 33 نمبر نیں ننکانہ صاحب دے اور 37 نمبر نیں ایس ویلے مزمل بوٹا رائل کنگ۔ آئے ہائے، ایدھر دیکھ جانی جٹ، آؤ بلوچ، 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 بلوچ تے جٹ، جانی، جانی جٹ قینچی دے وچ۔ اوہ بلوچ اوہنوں پھڑ لین لگا، بلوچ اوہدے جاپھی بن گیا جی۔ نمبر ہو گیا ریڈر the, point ہو چکیا سمیں ریڈر دے حصے مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے واسطے۔ چل بھائی ملک انس، مسلسل وارے کرن والا کھڈاری ملک انس۔ اودھر چھوٹیاں ٹیماں آ گئیاں، اوہ سپاں والا آئی، اودھر وی چھوٹی ٹیم چ وی سپاں والا اوہ نکلے، اوہ وے چٹی شرٹ پائی اوہنے منڈے نے۔ آ دیکھ فیر میدان دے وچ۔ 18 نمبر، ہاں، 18 نمبر۔ ایہہ شوکت سپاں والے دی بھان لئی ہوئی اے۔ ہاں جی، عبدالواحد رندھاوا جی، پوائنٹ دسیو کیہدا ہویا؟ عبدالواحد رندھاوا صاحب کہندے پوائنٹ ریڈر دا ہو گیا، پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ انس ملک، ملک ابو ثمامہ، ملک ابوبکر ہونی، ملک امان اللہ، ملک بنیامین اور ساڈا بہت سوہنا بھائی ملک ذکاء اللہ۔ ملکاں نے بھائی دھن دھن کرائی آ کبڈی دے میداناں چ۔ آ گیا شاہد پترا، ملکہ ہنس والا شاہد پترا۔ آ دیکھ ذرا کامران ڈھینڈسا اور آ لگائی کامران ڈھینڈسا۔ ساں۔ حافظ حکیم نے جیہڑا جپھا کیتا نا، سواد لیاندا۔ آئے صدقے، صدقے مان جوانیاں دا۔ کہندا رستے پولاں دے کدے نہیں بدل ہوندے، کجیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، تاں سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے۔ جی، ایدھرلے پاسے فیر آیا بھوبا والا، مچھوں جادوگر، جادوگر لیکن والا، نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا ایس سمیں اپنا ننکانہ صاحب کبڈی کلب دے واسطے، اک نمبر ہور ودھیا اے۔ جی، آئے ہائے، عرفان والا صاحب وچ لالے محسن والے نے جپ لے نوں جان کیتا۔ رانا علی شان ضرور ویکھ رہیا اے اس کبڈی نوں، کیونکہ اوہنے پورے چس لئی اس کبڈی دی تے لالے محسن والے دے جپھے تے رانے علی شان نوں وڈا انعام ہووے گا۔ نمبر ہو گیا رانے بھالو دا، نمبر ہو گیا ساڈے اس شاہد اقبال جٹ دے شیر دا۔ میچ مک گیا۔ فضل حق صاحب ایدھر آؤ۔ فضل حق بھائی ایدھر آؤ۔ ایداں کر کے تے ایدھر آ جاؤ۔ جی، مہربانی۔ ایدھر لیا بئی منڈیا، کی بنیا؟ ذرا دس۔ جی، پوائنٹ ہو گیا جی۔ ایہہ 35 پوائنٹ نیں، 35 نمبر نیں ننکانہ صاحب دے اور 40 نمبر نیں اپنا مزمل بوٹا رائل کنگ دے۔ Final match. اچھا جی، اس توں بعد کھلو جاؤ اک منٹ۔ ایہہ جیہڑی ٹیم جتی اے، جیہڑی اس توں پہلاں جتی اے نا جی ٹیم، اوہ کتھے گئی ٹیم؟ کتھے اے نا؟ سانجھا پنجاب۔ سانجھے پنجاب دا میچ ہونا فائنل۔ تاڑی مارو اک واری، تاڑی مار دیو۔ او ہو ہو ہو۔ فیر فضل حق گجر کتھے؟ چوہدری فضل حق گجر آ بھائی۔ آ جاؤ جی فضل حق گجر صاحب، فضل حق گجر صاحب آ گئے جی۔ ساڈے پاکستان دے نمبر 1 میچ ریفری، لگاتار 7 سال توں ساڈے پاکستان دے نمبر 1 میچ ریفری چوہدری فضل حق گجر صاحب، چوہدری صفدر گجر صاحب ساڈے چیف آرگنائزر، اوہناں دے نال جناب ایس ویلے تعارف چل رہیا اے۔ چوہدری فضل حق گجر، چوہدری صفدر گجر صاحب ساڈے چیف آرگنائزر، چوہدری وسیم گجر صاحب لاہور والے، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ سرور گجر میموریل کبڈی کپ the final سانجھا پنجاب کبڈی کلب اور مزمل بوٹا کبڈی کلب دے وچالے ہوؤ گا۔ چوہدری حسیب گجر، کنڈیاں مچھاں والا ساڈا گجر، محبتاں، پیار پریتاں ساڈے نال سانجھیاں کردے ہوئے چوہدری حسیب گجر صاحب۔ ہاں جی، میں گزارش کروں گا، مزمل بوٹا کبڈی کلب فائنل واسطے ریسٹ کرے۔ 10 منٹ دا آہ میچ ہونا۔ چوہدری بھالو گجر جی، صرف 10 منٹ دا آہ میچ اے۔ اس توں بعد سانجھا پنجاب اور مزمل بوٹا رائل کنگ دونے کلباں گراؤنڈ چ آ جان گیاں فائنل واسطے۔ چوہدری سرور گجر میموریل کبڈی کپ دے فائنل واسطے چوہدری صفدر گجر، ساڈے chief organiser from Hong Kong، Chaudhry حسیب گجر صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا، ستکار دا۔ چوہدری حسیب گجر، کنڈیاں مچھاں، محبتاں دا شکریہ۔ ساڈے چوہدری صفدر گجر صاحب، ساڈے چیف آرگنائزر، ساڈے تماشائیاں نوں، جیہڑے دیکھن آئے اوہناں نوں ستکار دینے لئی گراؤنڈ چ پج رہے آ۔ نال بھالو گجر، نال کاکا گجر، پت پنجاب دا مالن شاہ والا، چوہدری صفدر گجر، چیف آرگنائزر اس ایونٹ دے، عوام دے نال محبتاں سانجھیاں کردے ہوئے، اوہناں دے نال چوہدری حسیب گجر، چوہدری حسیب گجر، بھالو گجر، کاکا گجر، پت پنجاب دا مالن شاہ والا۔ بندیشہ رائل بیلجیم دے کھڈاری اپنی اپنی کنوینس دے کولے چل جاؤ، اپنی اپنی گڈیاں کولے۔ ٹھیک ہے جی رانا صاحب۔ ٹھیک ہے جی رانا حفیظ الرحمن صاحب، نام ہی جپھا کرے تسی ساڈے محسن ہے۔ کبڈی لئی رانا حفیظ الرحمن صاحب دا بہت بڑا حصہ ہے، رب سوہنا قائم رکھے ایہناں نوں۔ ہاں جی۔ چل بئی۔ ہاں جی، آؤ دیکھو جی، دلاور، رانا دلاور، رانا حفیظ خان دا شاگرد ہے دلاور خان۔ ہاں جی، رانا حفیظ صاحب کہندے نا، گرو جنہاں دے ٹپنے تاں چیلے جان شڑپ۔ رانا حفیظ خان دا شاگرد ہے رانا دلاور، پوائنٹ the وادھا کیتا ہے۔ نوجوان کھڈاری، ایہناں نوں وی حوصلہ افزائی دی ضرورت ہے، محبت دی ضرورت ہے۔ رانا حفیظ خان صاحب، ایہہ محبتاں تہاڈیاں چلدیاں رہیاں، آؤن والے سمیں چ وی سٹار کھڈاری بنن گے سارے۔ آہ ساڈے جونیئرز جیہڑے آ، جواک ہے، نویں پنیری ہے، اوہناں دا چلدا ہویا میچ ہے۔ ایس ویلے رانا حفیظ خان صاحب دا اک سیٹ کھڑا۔ سیف گجر، فیصل گجر دا شاگرد آ سیف گجر، اور پوائنٹ جاپھی دا ہو گیا۔ چل وے رانا دلاور، رانا حفیظ خان جی، ایہنے اکلے نے جپھے کرنے سارے۔ ہاں، لگدا مینوں انج ہی ہے، پر پوائنٹ ریڈر دا ہو گیا۔ جناب عمیر گجر اگلی ریڈ واسطے، چوہدری صفدر گجر ساڈے چیف آرگنائزر ایس ایونٹ دے، تماشائیاں نال محبت سانجھی کردے ہوئے کہ آؤن والا ہر ویر جیہڑا ساڈا، اوہ ساڈے لئی وی آئی پی ہے، اوہدے لئی محبت ساڈی حاضر ہے۔ چوہدری صفدر گجر پورا پیار کردے ہوئے اپنے تماشائیاں دے نال۔ سرور گجر میموریل کبڈی کپ دھرم پورہ عبدالحکیم دے وچ جناب محبتاں سانجھیاں کردے ہوئے چوہدری صفدر گجر، اوہناں نال چوہدری حسیب گجر، کنڈیاں مچھاں والا ساڈا بھائی کاکا گجر، پت پنجاب دا، اور بھالو گجر۔ فریاد اور جاپھی دیکھ لگا، پکڑ بنائی ہوئی ہے۔ چوہدری اکبر گجر وی اوہناں دے نال، اوہناں دے چاچا جی، چوہدری صفدر گجر دے چاچا جی چوہدری اکبر گجر، چوہدری اکبر گجر، چوہدری اصغر دلہ گجر، چوہدری حسیب گجر۔ جناب چوہدری اکبر گجر، چوہدری صفدر گجر اوہناں دے نال کھڈا، سارے تماشائیاں نال محبت سانجھی کردے ہوئے۔ چوہدری اکبر گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ چوہدری اکبر گجر صاحب، چوہدری اصغر دلہ گجر جی، چوہدری صفدر گجر صاحب، چیف آرگنائزر اس ایونٹ دی پگ، جناب پورا پیار سانجھا کردے ہوئے تماشائیاں دے نال۔ یادگار لمحات کیمرے دی اکھ چ قید کر رہے ساڈے جنے وی میڈیا دے بھائی ہے، ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ چل وی منڈیا۔ نوجوان کھڈاری بھالو گجر ہوناں نے جیہڑا بریک ہے فائنل دا، اوہدے وچ ایہہ میچ رکھیا نوجواناں واسطے۔ نویں پنیری، نواں ساڈا ٹیلنٹ جیہڑا نواں پوٹینشل ہے، اوہدے واسطے۔ تنویر مغل ساڈا ریفری بنیا ہویا۔ مزمل بھائی، بہت زیادہ شکریہ ویرے تہاڈا۔ کالا بدل برانڈ میچ ریفری، بھالو گجر، مکرم گجر، چوہدری مکرم گجر جی، بہت زیادہ شکریہ۔ چوہدری بھالو گجر جی، بہت زیادہ شکریہ۔ کالا بدل برانڈ میچ ریفری، ایہدا وی بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری صفدر گجر ساڈے چیف آرگنائزر کہندے کہ اگلے سال ایہی کپ جیہڑا پہلا انعام 5 لکھ، دوآ 4 لکھ، 2.5 2.5 لکھ دو ٹیماں لئی، ہرن والیاں لئی ہون گے۔ جناب، اگلے سال چوہدری صفدر گجر ہن ہانگ کانگ والے، اوہناں نے اعلان کیتا کہ نیکسٹ ایئر، اگلے سال ایہہ کپ جیہڑا 5 لکھ پہلا انعام، دوآ انعام 4 لکھ اور 2.5 2.5 لکھ دوناں ہرن والیاں ٹیماں نوں دتا جاؤگا۔ اگلے سال سرور گجر میموریل کبڈی کپ دھرم پورہ عبدالحکیم دے وچ۔ اچھا، ٹھیک۔ اچھا، کہہ دے۔ بھائی، فائنل دیاں ٹیماں تیار ہو جاؤ دوویں، سانجھا پنجاب کبڈی کلب اور مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب۔ فائنل دیاں دونوں ٹیماں تیار ہو کے گراؤنڈ چ آ جاؤ۔ فائنل دیاں دونوں ٹیماں تیار ہو کے گراؤنڈ چ آ جاؤ۔ سانجھا پنجاب کبڈی کلب اور مزمل بوٹا۔ تسیں ہے جے 15 منٹ والے، گھنٹہ لا دینا تسیں۔ مزمل بوٹا، رائل گینگ، استاد فاری گجر، عمران بھایا جٹ، عثمان پردیشا صاحب، آ جاؤ ٹیم لے کے۔ 15 منٹ the time آ تہاڈے کولے۔ سانجھا پنجاب والیو، تہاڈے کولے صرف 10 منٹ the time. Chaudhry اکبر گجر صاحب، چودھری حسیب گجر، کنڈیاں مچھاں۔ چودھری حسیب گجر جی، بہت زیادہ شکریہ۔ جمشید بھٹو صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا۔ چودھری جمشید بھٹو صاحب، بہت زیادہ شکریہ۔ جناب چودھری حسیب گجر صاحب، بہت زیادہ شکریہ ویر دی محبت دا، حوصلہ افزائی دا، بہت زیادہ شکریہ۔ میں دوروں دھیان پیا، میں پتہ نہیں کوئی زردے دی دیگ رڑھ گیا۔ ہاں جی، مکرم گجر صاحب، بھالو گجر جی، بھالو گجر جی، ٹیماں دے سر ہووو۔ بھالو گجر ویرے، ٹیماں دے سر ہووو۔ مکرم گجر جی، ٹیماں دے سر ہو۔ چودھری اصغر دلہ گجر جی اور چودھری حسیب گجر جی، بہت زیادہ شکریہ۔ جمشید بھٹو صاحب، بہت بہت زیادہ محبتاں دا شکریہ۔ لو you ویرے۔ چودھری مکرم گجر صاحب، میچ تاں باہلا ای تگڑا ہو گیا، فائنل اللہ کرے ودھیا ہو جائے۔ محمد خان ڈاہا، ایم این اے صاحب، سدا بہار ایم این اے صاحب پہنچ رہے آ، انٹرچینج اترے آ، اوہدا اناؤنسمنٹ کر دینے آں، آؤندے آ۔ ہیلو، لو جی، فائنل دیاں ٹیماں۔ چودھری بھالو گجر جی، ٹیماں دے سر ہو جاؤ ذرا۔ سانجھا پنجاب کبڈی کلب والے، تہاڈے کول 10 منٹ آ، تہانوں دسیا سی، اور مزمل بوٹا کول 15 منٹ آ۔ 15 منٹاں بعد آپاں فائنل شروع کراؤنا۔ اللہ پاک تندرستی دیوے۔ بھالو ویرے، ویکھیں ذرا۔ ایویں پانی پئی جاندے اتے۔ ایہہ دسو، اوہنوں سٹ لگی، توں وکھرا ای گلاب دا بوٹا لایا اتے، پانی سٹی جاندے۔ سالیاں نوں آہنے۔ 2 نومبر نوں ہو رہیا۔ اک منٹ، اک منٹ، میں جناب، اک 9 نومبر نوں بہت تگڑا کپ ہو رہیا کبڈی دا، جیہنوں عمران حیدر سلطانی صاحب اور چودھری مبین صفدر گجر کروا رہے، جھوٹا کبڈی پروموٹر چودھری مبین صفدر گجر، عمران حیدر سلطانی صاحب، جناب میرا بھائی فاری گجر، استاد عبدالغفار فاری گجر جی، ہم ہما کے پجیو سارے بھائی، میں وی ضرور پجوں گا، پورا ٹھٹھ لاواں گے 9 نومبر نوں۔ جناب عمران حیدر سلطانی صاحب، چودھری مبین صفدر گجر، لو you. جناب چودھری حسیب احسن صاحب، تشریف لے کے آیو۔ چودھری حسیب احسن صاحب، آ جا ببر شیرا۔ کہ ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی۔ بھاویں دکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی۔ کدے گھاٹے وادھے سوچے ای نہیں، گل جو اک واری کیتی۔ رہے پگ سلامت وارث جی، نہیں دھون پیاری کیتی۔ چودھری حسیب احسن صاحب ولوں رانے کامران کامی دا ٹچ موبائل دے نال مان سمان۔ کامی گجر آ جا، ایہہ پت نوں خراب کرن دے چکراں چ آ چودھری حسیب احسن۔ ایہہ ٹچ موبائل ایہنے سونا کتھے آ جی ساری رات؟ ایدھر ذرا کیمرے ول منہ کرے نا ذرا۔ آ جا بھئی کامی، آ جا پت۔ چودھری حسیب احسن گجر ہوراں ولوں ٹچ موبائل۔ بھئی ویڈیو شیڈیو بناؤ نا۔ چودھری حسیب احسن صاحب کہندا کہ پوٹیاں نال پنیری گنڈھیے، بن جاندے نیں رکھ۔ چودھری حسیب احسن گجر صاحب، پوٹیاں نال پنیری گنڈھیے، پت بنا ذرا ویڈیو، کہ پوٹیاں نال پنیری گنڈھیے، بن جاندے نیں رکھ، جد ایہہ رکھ نیں چھاواں دیندے، کٹے جاندے دکھ۔ تے ہس دنداں دی پریت دنیا، پارس ہاسے ونڈیے، لوبھ تاں لالچ ڈھڈ چوں کڈھ کے، رکھیے پیار دی بھکھ۔ چودھری حسیب احسن گجر صاحب، جیہڑی پوٹیاں نال پنیری گنڈھ رہے او، اک دن گھنچھاویں رکھ بنن گے۔ کامی پتر، جیہڑا ستکار کیتا، ساری عمر محبتاں، پیار، آدر ایہناں نال سانجھیاں کردے رہنا۔ چودھری حسیب احسن گجر صاحب، لو you. Chaudhry بھالو گجر جی، کاکا گجر پت پنجاب دا، مالن شاہ، لو you all. Gujjar دھن دھن کراؤندے ہمیشہ ہی۔ چودھری حسیب احسن گجر صاحب، بہت بہت زیادہ شکریہ تہاڈیاں محبتاں دا، ایہناں پریتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ حافظ صاحب کتھے گئے سی؟ نماز پڑھن گئے سی؟ کی نام اوہدا؟ خان محمد ڈھایا۔ سدا بہار MNA جناب، تھوڑی دیر بعد تشریف لے کے، چودھری صفدر گجر صاحب نے سدے تے۔ خان محمد ڈھایا جی جناب تھوڑی دیر بعد ساڈے گراؤنڈ دی زینت بنن گے اور اوہناں دے نال ساڈے کمنٹیٹراں دے MNA جناب حافظ امجد صاحب، چودھری ذیشان اقبال صاحب، باؤ گجر جی۔ چودھری منصور گجر صاحب، چودھری عمر ارائیں صاحب، چودھری عمران بھٹی جی، بہت زیادہ شکریہ ساریاں دا۔ چودھری کامران صاحب، میاں جہانگیر صاحب، چودھری محمد حسین ایڈووکیٹ ہائی کورٹ، چودھری اکبر گجر صاحب، ساریاں دا بہت زیادہ شکریہ، سٹیج تے بیٹھے پردھاناں دا۔ حافظ امجد صاحب۔ علی موٹا گجر، جپھا کر۔ آ بھائی 500 روپیہ تینوں دؤ گا۔ جنی ایہنوں ٹھنڈ لگن ڈئی، ایہنے 1000 وی دے دینا۔ ہائے علی موٹا گجر۔ اوئے موٹیا، موٹیا، چل موٹیا۔ اوئے ہوئے ہوئے۔ جناب محمد خان ڈاہا، ساڈے خانیوال دی معروف سیاسی شخصیت جناب محمد خان ڈاہا، سدا بہار ایم این اے، بڑی مہربانی، بہت شکریہ۔ علاقے دا بہت وڈا نام۔ اج دی اس تقریب دے مہمان خصوصی عزت مآب جناب محمد خان ڈاہا، ممبر قومی اسمبلی، پرنس آف قومی اسمبلی، شکریہ، مہربانی، اپنا قیمتی وقت دتا اور اج دی تقریب دے ساڈے زندہ دل انسان، thank you, مہربانی، شکریہ جی۔ مہر محمد نواز کندلا، ڈاکٹر ناصر کیانی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، خوش آمدید۔ خان کالے خان پہوڑ، ویلکم جناب، مہربانی، شکریہ۔ بس بھئی، بند کرو۔ مہر احمد یار کندلا چیئرمین صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. آئے جناب وقت دے ایم این اے، علاقے دا فخر، خانیوال دی معروف شخصیت، سدا بہار ایم این اے محمد خان ڈاہا، جناب نوں جی آیاں نوں، بڑی مہربانی، بہت شکریہ۔ او نہیں نہیں، پیسے نہ سٹو یار، علاقے دی بھکھ ویکھ کے سٹو۔ ریفری ادھر آ کے جی، مہربانی، شکریہ۔ اوہنے کہیا نہیں۔ ریفری ادھر کھڑے ہو جاؤ۔ جناب محمد خان ڈاہا، وقت دے ایم این اے، اوہ تے پتہ اے۔ جناب محمد خان ڈاہا، ویلکم جناب، ایم این اے صاحب، جی آیاں نوں، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری وسیم گجر صاحب صدقے، چوہدری صاحب ادھر جے سی۔ بس بھائی، ہیلو، او نہ سٹو یار، تہاڈی مہربانی۔ یار نہ سٹو۔ محمد خان ڈاہا، میاں صاحب، کیا بات۔ محمد خان ڈاہا۔ جی مہربانی، بس جی بس، بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب محمد خان ڈاہا، حاجی عرفان ڈاہا صاحب، اللہ دی ذات جنتاں چ گھر عطا فرمائے، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ تمام چیئرمین نوں جی آیاں نوں جناب، مہربانی، شکریہ جی۔ بس بھائی۔ واہ جی، ہائے۔ لو جی، فائنل دیاں ٹیماں گراؤنڈ وچ آ جے، سانجھا پنجاب کبڈی کلب اور مزمل رائل۔ ہائے ڈولیو، کیا بات۔ حافظ صاحب، اک زردے دی پلیٹ پھڑیو۔ واہ، ایہہ آسٹریلیا توں آئے نیں۔ ہاں جی، سٹیوا دی پھپھو دے بیٹے نیں۔ مہربانی، شکریہ۔ بس بھائی، چوہدری حسیب گجر اور میرا شہزادہ، کیا بات ہے، گجر صاحب من گئے۔ ادھر چوہدری وسیم گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ جناب انتہائی قابل احترام وقت دے ایم این اے، فخر خانیوال، فرزند خانیوال، جناب محمد خان ڈاہا، پرنس آف قومی اسمبلی، بڑی مہربانی، بہت شکریہ، خوش آمدید جناب نوں، جی آیاں نوں۔ جی۔ جی، محمد خان ڈاہا۔ جناب، سانجھا پنجاب کبڈی کلب اور مزمل بوٹا رائل کھنڈ، دوناں کلباں دے کوچاں اگے گزارش اے۔ جی، آ جاؤ جی۔ صاحب، آ جاؤ۔ دوویں ٹیماں آ جاؤ فائنل دیاں۔ جناب محمد خان ڈاہا، ساڈے سدا بہار ایم این اے، ہمیشہ ایم این اے، ہمیشہ لوکاں دے خادم، ہمیشہ لوکاں دی دہلیز تے کم کرن والے، مہربانی شکریہ۔ زندہ باد جناب محمد خان ڈاہا صاحب، thank you, مہربانی شکریہ جناب۔ حاجی عرفان ڈاہا صاحب، اللہ دی ذات غریق رحمت کرے۔ اوہناں نے اپنے وقت دے وچ ویلفیئر دے کماں دے وچ ہمیشہ بڑھ چڑھ کے حصہ لیا۔ جناب دا شکریہ، مہربانی۔ محمد خان ڈاہا صاحب، thank you, مہربانی شکریہ۔ او ڈھولاں والے کھلارو اوئے۔ او بس کرو، کھلار دیو بس۔ او نا حاجی عرفان صاحب دی گل ہو رہی اے، دعا منگانی ذرا، مہربانی بس۔ شکریہ، مہربانی جی۔ جی مہربانی۔ لو جی، اک منٹ۔ حاجی عرفان ڈاہا صاحب، ساڈے چوہدری محمد خان ڈاہا ایم این اے، ایہناں دے والد صاحب چند دن پہلے دنیا توں رخصت ہوئے۔ اوہناں دے نال نال مزمل بوٹا، شکیل جٹ، ساڈے جنے کبڈی دے کھڈاری، ماکھے جٹ ہونی، اوہناں واسطے وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ ربنا وآتنا ما وعدتنا علی رسلک ولا تخزنا یوم القیامۃ انک لا تخلف المیعاد۔ اے پاک پروردگار مولا کریم، جو پڑھیا گیا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماؤ۔ خصوصاً بالخصوص حاجی عرفان ڈاہا صاحب، اللہ سوہنیا، اس دنیا توں رخصت ہو کے تہاڈے کول پہنچ چکے نیں۔ مولا، اوہناں تے آخرت دیاں آسانیاں فرماؤ، جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماؤ۔ ساڈے کبڈی دے جنے وی سٹار دنیا توں رخصت ہو گئے، ماکھا جٹ، ساڈا مزمل بوٹا، شکیل جٹ ورگے، نواز ماجو ورگے تے جمل باجوے ورگے، یا اللہ، اوہناں نوں وی جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماؤ۔ یا اللہ سوہنیا، چوہدری صفدر گجر صاحب، اوہناں نوں صحت تندرستی والی لمی زندگی عطا فرماؤ۔ یا اللہ پاک، ساڈے جنہاں نے ایہہ انتظام کیتا، یا اللہ، اوہناں نوں صحت والی لمی زندگی عطا فرماؤ۔ یا اللہ پاک، اس پورے پنڈ نوں، دھرم پورے نوں ہمیشہ سلامت رکھنا۔ جیہڑے اس پنڈ دے وچوں دنیا توں رخصت ہو گئے، مولا، اوہناں نوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماؤ۔ اور خصوصی ساڈے بزرگ جنہاں دے ناں تے کبڈی ہو رہی اے، چوہدری سرور، اللہ سوہنیا، اوہ وی تہاڈے کول آ گئے نیں۔ یا اللہ سوہنیا، بندہ مجبور ہوندا اے، مولا، تہاڈی رحمت اوتھے وی شامل حال رہوے، قبر دیاں سختیاں منزلاں سہل فرما کے جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماؤ۔ یا اللہ، ایہہ جنے لوگ آئے نیں، خیر نال ایہناں دا رستہ واپسی دا ممکن بنانا، ایہناں نوں ایہناں دے ماپیاں دی آغوش تک خیر نال پہنچانا۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ فائنل دیاں دونیں ٹیماں، سانجھا پنجاب اور مزمل بوٹا رائل کھنڈ، دونیں کلباں بائی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ساڈے سدا بہار ایم این اے جناب محمد خان ڈاہا جی، سواگت کردے آں تہاڈا۔ چوہدری صفدر گجر صاحب ساڈے چیف آرگنائزر، اوہناں دے بیہاف تے جی آیاں نوں تہانوں۔ اج فائنل چوٹی دا کپ، پاکستان دے چوٹی دے کلب، اور پہلی واری دھرم پورہ عبدالحکیم دے وچ اس لیول the cup ہون جا رہیا اے۔ ساڈی اج بہت اک کبڈی جیہڑی اے، ایہہ ساڈے وسیب چوں اگن والی اک چیز اے۔ اور سٹیج تے بیٹھے ساڈے محمد خان ڈاہا صاحب، چوہدری صفدر گجر صاحب، تہاڈی نظر کہ ساڈی رہتل بہت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سنھ۔ ساڈی رہتل بہت کھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سنھ۔ اج مڑ مڑ چیتے آودے جنڈ، بوہڑ، شریہاں، ون۔ او کھدو، پینگھاں، ٹھیکراں، کتے گڈی گڈے دی جنج، کتے لکن میٹی کھیڈنا، کتے ڈنڈا ڈک تاں ونجھ۔ بن ڈھوڈے لوہڑی منگنا، تاں گھر گھر پاؤنا شور۔ او اڈیاں گوڈے رگڑنا، مینہ پینا زورو زور۔ او سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پسو نوہانے رج۔ او اک دوجے نوں ڈوبنا، فیر بھج اوئے بھائیا بھج۔ ماواں دا گھریں اڈیکنا، بھیناں دے کرنے تے۔ او گبھرواں کوڈی کھیڈنا، تاں رج رج کھانے گھیہ۔ مٹیاراں وچ ترنجنی، تاں گبھرو وچ میدان۔ او پگاں شملے والیاں، او پرھیا اوہ پردھان، اوہ پتر دھرتی ماں دے، جنہاں کدے نہ توڑے مان۔ سجناں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ ایہہ رہتل دیس پنجاب دی اسیں دتی منوں وسار۔ اسیں انج وسیبا بدلیا، اسیں گئے پچھوکڑ ہار۔ ہن کی حقیاں دا گڑکنا، کی ہکنے ڈنگر ڈھور۔ اسیں آپے ہی آپ نوں لٹیا، اسیں آپے ہی اپنے جوہرے۔ ساڈا وسیب جیہدے وچوں انکھاں منکھاں والے متر گبھرو شیر جوان پیدا ہوندے رہے آ۔ جناب چودھری صفدر گجر ورگے ساڈے اوہ مل جنہاں نے جھنڈے گڈے ہمیشہ ہی۔ جی حافظ صاحب۔ بڑی مہربانی، بہت شکریہ چودھری صفدر گجر صاحب۔ محمد خان ڈاہا صاحب ساڈے سپیشلی شکریہ ادا کرنے جناب، سدا بہار MNA اور علاقے دا فخر، علاقہ خانیوال، اوہناں دے اس دھرتی دا وڈا نام، جناب دا شکریہ، مہربانی۔ اور جناب چودھری وسیم گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، تہاڈیاں محبتاں ساڈے نال۔ رانا رضوان، کیا بات ہے یار جانو، کیا بات ہے بھائی۔ رانا رضوان صاحب، thank you, مہربانی، تہاڈا شکریہ۔ عمران بھٹی صاحب ساڈے سپیشلی لاہور توں آئے، عدنان صاحب، تہاڈا سب دا شکریہ۔ تسیں سپیشلی چودھری صفدر صاحب دے سدے تے، تسیں اوہناں دے ویر ہو۔ سب دوستاں دا شکریہ، مہربانی۔ راشد صاحب حافظ آباد توں، اوہناں دا شکریہ، مہربانی۔ میاں حسن صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you, تسیں تشریف لیائے۔ تمام جنے وی ساڈے معتبر لوگ نیں، اوہناں سب ویراں دا شکریہ، مہربانی، thank you, جنہاں نے قیمتی وقت دتا کہ اللہ پاک توں ہور منگیوے ای کجھ نہیں، سنگ سہی لجپال دا لبھے۔ دکھ دل دے دسن دا لطف آندا، کوئی محرم حال دا لبھے۔ وت اس توں ودھ خوش قسمتی کیہڑی، بیلی اپنے نال دا لبھے۔ چودھری صفدر صاحب، اوہ نسلاں ہی درد سوار چھڈیندا، ہک سجن حلال دا۔ اچھا جی، ہاں جی ہے۔ لو جی، فرمائش آئی ہے کہ اوہ پڑھنا ہے کہ سانگے ترٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندے نیں۔ سانگے ترٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندے نیں۔ جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں نوں، بندے ایہو جہے فیض دا ناں ہوندے نیں۔ بختاں دے مان تے سجن مجائی نہیں، ایہہ ویلے دا پرتا ہوندے نیں۔ او میری اڑدی ریت تے طنز نہ کر، دریا آخر دریا ہوندے نیں۔ جی مہربانی، شکریہ، زندہ باد جناب۔ ساڈے تمام معزز دوستاں دا شکریہ، مہربانی۔ جناب، جد تک ٹیم نہیں آندی، حافظ صاحب، اک ٹوٹا ہور نظم دا، سٹیج تے بیٹھے متراں دی نظر کہ اساں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ سانوں روپ کچہری پجدی، سانوں منصف پجدا یار۔ اسیں سولی اتے نچدے، ساڈی مقتل وچ دھمال۔ سانوں موت ولا کے لنگھدی، اسیں ہونی دیندے ٹال۔ اسیں سورج دھونوں پھڑ لیا، اسیں تارے دتے نتھ۔ ساڈے پیر ہوا دی کنڈ تے، ساڈے امبروں اگے ہتھ۔ اسیں چیتر قیدی کر لیا، اسیں پوہ نوں دتا ساڑ۔ ساڈی اکھ وچ ساون وسدا، ساڈے دل دے اندر ہاڑ۔ اسیں گبھرو دھرت پنجاب دے، ساڈے جمدے پتر شیر۔ سانوں ویری گدڑ جاپدے، سانوں کوئی نہیں سکدا گھیر۔ اسیں یار نوں کعبہ مندے، ساڈے دل دے وچ مسیت۔ سانوں جدھر سجن دسیا، اسیں اودھر دتی نیت۔ جی۔ مہر نواز کندرا صاحب، چودھری اکبر گجر صاحب، لو you Gujjar جی، لو you. Chaudhry Wasim گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جناب دے ولوں 1000 روپیہ حوصلہ افزائی۔ جناب چودھری مزمل گجر صاحب، thank you, مہربانی، شکریہ۔ چودھری وسیم گجر صاحب، thank you, مہربانی، بڑی محبت جناب۔ جناب احمد یار کندرا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جناب دے واسطے سپیشلی دوہڑا کندرا صاحب۔ جناب دے واسطے دوہڑا کہ جیہڑی گزری ہے زندگی قسم خدا دی، ماڑے کردار نہیں رکھے۔ جیہدے سنگ رلے آں اوہدے نال مرے آں، سکے قول قرار نہیں رکھے۔ کندلا صاحب، جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آؤندے، کدے اوہ ہتھیار نہیں رکھے۔ ڈاہا صاحب، بیلی مرد بنائے ہن چن چن کے، بد نسلے یار نہیں رکھے۔ جناب دا شکریہ، قیمتی ویلا دتا، تشریف لیائے۔ جناب دا سپیشلی شکریہ ادا کرنے، سدا بہار MNA، علاقے خانیوال دا بہت وڈا نام، معروف سیاسی سماجی شخصیت۔ جناب دا شکریہ، مہربانی، اپنا قیمتی وقت دتا۔ تہاڈے نال جتنے چیئرمین آئے، جتنے اکابرین آئے، جنے لوگ سیاست نال تہاڈے نال وابستہ نیں، سب دوستاں دا شکریہ ادا کرنے، مہربانی۔ بہت زیادہ شکریہ۔ شکریہ۔ اور چودھری مکرم گجر اور بھالو گجر ولوں میرے لئی ڈھیر سارا انعام اور کاکے گجر واسطے وی، چودھری بھالو گجر، چودھری مکرم گجر ہوراں ولوں ڈھیراں انعام محبتاں دا، بہت زیادہ شکریہ۔ چودھری حسیب گجر، کنڈیاں مچھاں، چودھری اصغر دلہ گجر جی، چودھری ذیشان اقبال جی، بہت زیادہ شکریہ۔ ویرے فائنل دیاں ٹیماں آ جاؤ، فائنل دیاں ٹیماں۔ آخری 5 منٹ آ ویرے تہاڈے کولے، مہربانی کر کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ جی، آ کرو جی۔ ہاں جی، کاکا گجر پت پنجاب دا مالن شاہ والا۔ گجرا گل سن کاکا، اک جیہڑا اوہ کوئی سنا دے یار، جیہڑا میں نیل کرائیاں، اوہ سنا دے، یا فیر کوئی اپنا میلے لگدے رہن گے۔ اوہ نیل کرائیاں ہر ہاں صحیح، آہو، نیل کرائیاں۔ ٹھیک اے، لو جی، گجر فارم وچ آؤن لگا اے۔ تے چل وئی چودھری۔ نہیں تے جیہڑی زمین ویچ کے تے ایتھوں تک پہنچے آں، اوہدا کی بنے گا؟ اوہ قرضے لہہ جان گے؟ یار، ناں تے بن گیا نا ہر تھاں کاکا۔ تاڑی مارو چودھری واسطے۔ گجر آکھیا، جیہڑی ہے جی زمین ویچ کے کوڈی ویچ چھڑی اے، ناں ایویں تے نہ بنیا۔ او نہیں، جنہاں مل خریدی ساہیوال توں گانہہ، اوہناں نوں جاندا کوئی نہیں، اسیں جدھر چل جائیے آہندے کاکا جی فوٹو کھچاؤ۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ اوہناں کہیا جنہاں زمین خریدی اوہناں نوں کوئی نہیں جاندا، کاکا گجر نال جناب لوکی فوٹواں بناندے ذرا۔ چلو جی۔ او ہو ہو، کیا بات! اکو کٹا سی، اوہ وی ویچ کے ایہناں نوں دے دتا۔ کیا بات! چلو جی۔ اوئے کھادا طعام نی رچدا تے ٹھلیا نی رہندا نیر۔ واہ۔ یارو سبھے پیڑاں نیں مندیاں، اک بری پائیاں دی پیر۔ واہ، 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 واہ۔ تے کاہنوں بھیناں اوئے حافظ چاہندیاں، وچھڑ جان جنہاں دے ویر۔ واہ، جیویں گجر، جیویں۔ پتر موئے نی پارسا بھلدے، بھاویں ہو کے مرن فقیر۔ واہ، واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ میں نیل کرائیاں نیل کھاں، میرا تن من نیلو نیل وے، میں سودے کر لئے دلاں دے۔ کیا بات ہے، آہا۔ میں نیل کرائیاں نیل کھاں، میرا تن من نیلو نیل، میں سودے کر لئے دلاں دے، دھر لئے نین بخیل۔ رب بخیلی نہ کرے تے بندہ کون بخیل۔ آہا۔ اتوں رات چنے دی چاننی۔ واہ۔ رات چنے دی چاننی تے پونی ورگا کاں، رات چنے دی چاننی پونی ورگا کاں، یارو اڑیا دانا بادشاہ۔ ہائے گجر، جیویں گجر۔ اڑیا دانا آباد چوں، پیندی رات چناں تتی دے ہیٹھ پگوڑا رنگلا۔ ہیٹھ پگوڑا رنگلا، ٹھنڈی بڑاں دی چھاں، یارو ہیٹھ پگوڑا رنگلا۔ چودھری صفدر گجر صاحب، کاکا گجر فارم وچ آیا اے۔ آ بھالو بھائی ساڈا ابرار، جیہنے اینی کھیچل کیتی اے نا، آ بھالو ابرار، اوہناں دی فرمائش سیگی۔ سین سوہنیا سکدی جان میری، چھلی سکدی جیویں مہاریاں دی۔ اساں اپنی کلی نوں ہائے اگ لائی، موج ویکھ کے تیرے چباریاں دی۔ بیڑی ڈب چلی ہائے پردیسیا وے، رہی واہ نہ ونجھ مہانیاں دی۔ بیڑی تار بغداد دیا غوث پیرا، میری ٹٹ چلی پینگھ ہلاریاں دی۔ ہائے میراں میراں ویر دبکا لے رانجھنا وے، تیری ہیر مل جاؤگی۔ میراں میراں ویر دبکا لے رانجھنا وے، تیری ہیر مل جاؤگی۔ آئے جیویں چودھری اکبر گجر زندہ باد۔ آئے ہائے، چودھری اکبر گجر۔ آئے ہائے، گجر ضلع۔ آئے چودھری اکبر۔ جیویں یار من دا منا لے رانجھنا وے، تیری ہیر مل جاؤگی۔ میرا، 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 میرا ورد پکا لے رانجھنا وے، تیری ہیر مل جاؤگی۔ جان دیا کالیا توں ٹھہر ذرا ٹھہر وے، جان دیا کالیا توں ٹھہر ذرا ٹھہر وے، کدی تیرا ہتھ چماں، کدی تیرے پیر وے۔ ہائے ہائے، کاکا گجر زندہ باد۔ جان دیا کالیا توں ٹھہر ذرا ٹھہر وے، کدی تیرے ہتھ چماں، کدی تیرے پیر وے۔ جیویں یار من دا منا لے رانجھنا وے، تیری ہیر مل جاؤگی۔ جیویں یار من دا۔ ہائے ہائے گجر، ہائے گجر۔ جیویں یار من دا منا لے رانجھنا وے، تیری ہیر مل جاؤگی۔ میرا، میرا ورد پکا لے رانجھنا وے، تیری ہیر مل جاؤگی۔ لو جی۔ نہیں، اک میلے لگدے رہن گے۔ چودھری صفدر ولوں آ 5000 دا نوٹ آ گیا جی۔ جی، مہربانی، شکریہ۔ چلو جی، چودھری صفدر گجر صاحب، کاکا گجر، اپنا مسیر۔ چلو جی، چودھری صاحب، چلو۔ میلے لگدے رہن گے، پر اساں نہیں ہونا۔ آہا، واہ جی واہ، میلے لگدے رہن۔ میلے لگدے رہن گے، پر اساں نہیں ہونا۔ ایتھے کون کسے دا، سانوں کسے نہیں رونا۔ میلے لگدے رہن گے، پر اساں نہیں ہونا۔ ہائے ہائے۔ لے بئی، اگے منڈا سی گجراں دا تے کہندا، "بھا کاکے، اوہ جیہڑا توں جالی جالی کہندا ہونا، اوہ سناؤنا اے۔" سناؤ، سناؤ گجر صاحب، ایہہ تے فیر میلہ گجراں دا، ہن تہانوں کوئی روکیا؟ جیہڑی تسیں زمین ویچ لئی اے نا، اگوں نہیں وکن دیاں گے۔ جالی، جالی، جالی۔ جالی، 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 ہا گجراں دا میچ پھبیا، چھٹا مار گئی جھانجھراں والی۔ آہا، کیا بات ہے۔ میچ پھبیا، چھٹا مار گئی جھانجھراں۔ ہاں جی میں۔ چھٹا مار گئی جھانجھراں والی، گجراں دا میچ پھبیا۔ لاچا، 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 لاچا۔ لاچا، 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 میچ اج گجراں دا، تیرا نچدی دا لونگ گواچا۔ میچ اج گجراں دا، تیرا نچدی دا لونگ گواچا۔ تاڑی، تاڑی، ہائے ہائے، جیویں گجر، جیویں۔ ہائے ہائے ہائے۔ ہائے، چودھری اکبر گجر فارم چ آئے، ہائے ہائے۔ ٹلی، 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 اللہ کرے فیل ہوویں، روندی نکل سکولوں کلی۔ آہا۔ فیل ہوویں، روندی نکل سکولوں کلی، اللہ کرے فیل ہوویں۔ ہائے ہائے، چودھری اکبر گجر، جیویں۔ واہ جی واہ۔ چلو جی بس، اینڈ کرو جی، اینڈ کرو جی۔ یا گجر، چودھری کاکا گجر، اک منٹ جی، مہربانی۔ رانا حفیظ صاحب، بہت زیادہ شکریہ۔ ہاں ویرے، ہن بھاویں ساہ لے لو۔ چودھری صفدر گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ٹیماں آ جاؤ وی ہن۔ کاکے گجر واسطے سپیشل انعام ہے تہاڈا، اوہ تہانوں ملے گا انشاءاللہ۔ ایہہ جیہڑا تسیں پرفارم کیتا نا، اوہ تاں ایہہ تے ٹٹے ہن نا وکھرے، بجا انعام وکھرا ملے گا۔ ایہہ وڈیاں ٹیماں ہن فائنل جانیاں کتھے نیں؟ کیمرہ مین کنے نیں؟ چار۔ لائیو والے چار نیں؟ جاؤ رب توں پاؤ گے۔ تیری خیر، اوہ زوم کر کر کے مینوں وڈی سکرین تے وکھاؤن ڈیا۔ غصہ نہ کر، جو مرضی کر سوہنیا، صبر کر۔ جی مہربانی، شکریہ۔ آہا، واہ، صدقے جائیے۔ بڑی محبت جناب جی۔ بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بیڑے بڑدن ہوس تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدن۔ ایہہ دنیا میثم جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدن۔ رنگ، پیسہ، جنس نہیں فطرت ویہدی، وفادار نوں رتبے ملدن۔ بڑی مہربانی، بہت شکریہ محمد۔ لو جی، 5 منٹ ہے۔ چودھری حسیب گجر صاحب اور چودھری مکرم گجر، چودھری بھالو گجر ہوناں ولوں اعلان ہے کہ بھائی آخری جیہڑی ٹیم پہلے آ گئی، کہندی اوہنوں 2 پوائنٹ پہلوں دتے جان گے وادھو۔ میچ سٹارٹ ہون توں پہلے 2 پوائنٹ دتے جان گے۔ سانجھا پنجاب آ جائے یا مزمل بوٹا رائل کنگ آ جاوے۔ بھائی اصل چ گل تاں ایہہ آ بھئی ایہہ کپ کبڈی دا۔ اونج تاں آپاں کاکا گجر ساڈا بھائی آ، پت پنجاب دا، مالن شاہ والا کاکا گجر، تہانوں پتہ ہی آ گجر نے، ایہہ سچی گل آ چودھری صفدر گجر صاحب، اس بندے نے اپنا گھر بار پھوکتا کبڈی پچھے۔ آخری اک کٹا سی، اوہ ویچ کے تے میرا مان سنمان کیتا ایہنے مالن شاہ والے کپ تے۔ تسی اوہی معافی دے دیندے۔ نہیں، میں نہیں نا، مینوں بعد چ پتہ لگا بھئی ایہنے کٹا ویچیا۔ مینوں پہلے دسیا، کہندا، "پارس، تیرا مان سنمان ہے۔" میں کہیا، "ٹھیک ہے۔" اوہ جد میں میچ کر کے ہٹیا، رانے حامد نے مینوں دسیا۔ تہانوں اینا تے پتہ ہونا چاہیدا گجر ہوندے چودھری۔ ویکھیا، فارم چ آ کے ہن ویکھ لو، کوئی پیلی نہیں رہی، کوئی گڈی نہیں رہی۔ ہن ویہلے تے کھسا پا کے نا ایویں لگا پھردا ہے۔ نہیں، لیکن رونق ناں بڑا ملیا ہے، اللہ نے ناں بڑا دتا۔ کیوں جی گجر صاحب؟ چل صاحب دسن گے۔ او بھائی، اجے 2 کلے اڈے چ ہیگے آ، کوئی لے لاں گے چار سیاڑ، ہن میری جان۔ تاڑی مار دیو تاڑی، اجے 2 کلے ہے۔ آ موسیٰ گجر کبڈی کپ تے آ بابے سبحانی گجراں دا میاں چنوں 29 والے دن ہونا۔ اودوں 4.5 لکھ تے لبھ جانا، اوتھوں تے ہولی ہولی موٹر لو جی، اللہ دی سپورٹ۔ چودھری صاحب، اگلے میچ تے نا 70 موٹر سائیکل دے دینی۔ لو جی، ادھر دھیان کر لے، ادھر کیمرہ، چودھری صفدر گجر، آ کیمرہ مین ادھر کرو۔ چودھری صفدر صاحب نے کہتا ہے، اگلے اس، ایتھے آؤ، چودھری صاحب ایتھے آؤ، ایتھے آؤ، میدان دے وچ گل ہونی ہے ایتھے، ایتھے ہونی ہے۔ ایہہ گجراں دے پیسے گجراں دے گھر جان، اچھی گل ہے۔ ہاں جی، اگلے، آئے ہائے۔ آ کلپ بنا۔ چودھری صفدر گجر صاحب ساڈے ہانگ کانگ والے، اوہناں ولوں اعلان اے، چودھری کاکے گجر نوں انشاءاللہ تعالیٰ 2026 دا جیہڑا کبڈی کپ، بابا جی سرور گجر کبڈی کپ ہوئے گا میموریل، اوہدے تے انشاءاللہ 70 موٹر سائیکل دتی جائے گی۔ جیہڑے سکے پتراں نال پیار کردے، تاڑی مار دیو، تاڑی مار دیو چودھری واسطے۔ آ تیریاں خیراں۔ کہندے آ، ایہہ آ جی کاکا گجر۔ چودھری صفدر گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ ایہہ ستکار ہے، اس بندے نے گھر بار پھوکیا اپنا کبڈی پچھے۔ اللہ پاک، چودھری اکبر گجر صاحب، تہاڈے ورگے۔ ہاں جی۔ آئے ہائے کاکا گجر، ہر ویلے تیرے نال آ، جیہڑی زمین ویچی ہے واپس لے لئی۔ ہائے، ہائے، ہائے۔ اوہنے کہیا ویچی ہے، اوہنے کہیا کھا گیا، کوئی گل نہیں۔ آ تیریاں خیراں، اک منٹ۔ مہربانی جی بھراواں دا، محبتاں دا شکریہ۔ جیویں سارے گجر بھرا پیار کردے آ۔ ویکھو جی، اج مینوں سویرے آ منڈیاں نے فون کیتا، اوہناں نے کہیا آ جا یار۔ جی۔ تے بڑی خوشی آ، جیہنوں جیہنوں کبڈی نال محبت آ نا یار، ایہہ کلے چودھری واسطے نہیں، پورے پنڈ واسطے تاڑی مارو، تہاڈے پنڈ کماڈر تیار ہو جانے جے ہن۔ تاڑی مار دے یار، کیا بات ہے۔ آئے ہائے۔ مہربانی چودھری کاکا گجر۔ خربوزے نوں خربوزہ ویکھ کے رنگ پھڑدا۔ جی، جی۔ اج جڈے منڈے چنگے آئے، جڈا سوہنا سٹیج بنیا، چلو یار، دو منڈے تے کھیڈن لگن گے ای نا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ایسے طرح ہی ہے نا جی۔ جی، جی۔ تے اللہ تندرستی دیوے جی، انشاءاللہ تعالیٰ بھراواں دیاں دعاواں ہونیاں چاہیدیاں تے انشاءاللہ اگلے سال 70 دا اعلان ہو گیا جی۔ جی، مہربانی۔ آئے ہائے، کیا بات ہے۔ کاکے کولے، طاہر، کاکے کولے اینیاں موٹر سائیکلاں ہو جانیاں، جیویں چڑھدے پنجاب چ دلے کول آ۔ اینا ہو جانیاں، جنے گجر ہیگے نا پاکستان دے وچ ساڈے، جنا کاکے نال پیار کردے۔ کاکے نے کبڈی لئی کیتا وی بہت کجھ، ایہہ وی گل سچی ہے، ایہہ سچی گل ہے۔ ایہہ مبشر سبحانی گجر ہونی، تبو گجر ہونی، چودھری ساجد گجر ایس کے ایس ہاؤس والے، چودھری بابر سلطان گجر ہونی، سارے چودھری حاجی آصف گجر ہونی، سارے بہت پیار کردے آ کاکے دے نال۔ چودھری حماد لاہور والا، ڈاکٹر مبشر سبحانی گجر ہونی، ہن ایہدے وچ چودھری صفدر گجر صاحب وی شامل ہو گئے۔ رب سوہنا سکھ رکھے جی۔ کاکے دا اگلے سال 70 سہمتی دے نال مان سنمان۔ حاجی ساجد گجر گورسی USA والے، آئے تیری۔ چوہدری سلیم الٰہی گجر، چوہدری نادر گجر قصور والے، چوہدری مہندی گجر دا نام۔ کھوڑی والا، چوہدری کھوڑی دا بادشاہ، چوہدری مہندی گجر، چوہدری ساجد گجر SKS house والے۔ بھئی میرا جھوٹا پروموٹر، ایہناں نے بھائی جنا پیار کردے آ گجر کبڈی نوں، رب سوہنا ایہناں نوں چڑھدی کلا چ رکھے، دھوڑاں پٹدے رہن سدا ہی۔ اک موٹر سائیکل چوہدری شبیر گجر، چوہدری خالد گجر، PTI والے لاہور والے، اوہناں نے وی دینا۔ موٹر سائیکل وادھو ہو جانے اللہ دے حکم نال۔ تے میں کیہڑا کوئی کم کردا، میریاں کیہڑا منٹھار چلدیاں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ ہر پلیئر دے دکھ سکھ تے جانا ہوندا، یاراں بیلیاں والے بندے آں۔ اک منٹ کھلو جاؤ۔ اوہ نویں آؤندی ویکھ۔ اک منٹ، چوہدری فضلیا گجر ایتھے ذرا آؤن، اس میلے دے بارے کم دو گلاں تے کر۔ چوہدری فضلیا گجر صاحب آؤ۔ ایہہ جی ساڈے پاکستان دے نمبر 1 میچ ریفری چوہدری فضلیا گجر، ایہہ وی گجراں دی جان شان ہے جی۔ گجر جی، دو چار گلاں اج دے میلے بارے۔ ٹورنامنٹ بارے، چوہدری صفدر صاحب بارے مبارک وی اور گلاں وی دسو۔ چوہدری اکبر گجر صاحب، سارے جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلی دفعہ عبدالحکیم چ اس نیشنل لیول the tournament ہو رہیا، جیہدے وچ سارے انٹرنیشنل کھلاڑی کھیڈ رہے آ۔ بڑے اچھے میچز ہوئے۔ جی۔ آہ جیہڑا لاسٹ سیمی فائنل میچ ہویا، اوہدے وچ چوہدری صاحب، 8 توں 10 دفعہ میچ برابر ہویا۔ تاڑی مارو یار، کیا بات ہے، کیا سارے لڑکے کھیلے اور بڑی اچھی گل آ کہ اس ایریے دے وچ جتھے چنڈاں والی یا کھلی کبڈی ہوندی سی، اوہدے وچ قانون ضابطے والی سرکل سٹائل کبڈی ہون ڈئی آ۔ ایہدا پورے پنڈ نوں مبارکباد، چوہدری صفدر صاحب نوں مبارکباد۔ دیکھو، لوک دوسریاں جیہڑیاں غلط ایکٹیویٹیز نا، اوہدے اتے وی لکھاں روپیہ لا دیندے آ، لیکن ایہہ بڑی اچھی گل آ کہ ساڈے اوورسیز پاکستانی آ اک اچھی کھیل اور اچھی جگہ تے اپنا پیسہ لگا رہے آ، تاکہ نوجوان نسل دا رجحان جیہڑا گراؤنڈاں ول آوے، کھیلاں ول آوے، موبائل، کمپیوٹر، نیٹ توں باہر نکلن۔ ایہہ وی بڑی وڈی خدمت آ عبدالحکیم اور اس پنڈ واسطے۔ میں چوہدری صاحب دا بڑی بڑی ایہناں نوں مبارکباد دیندا اور میں دعاگو ہاں انشاءاللہ ہر سال ٹورنامنٹ اچھا کراندے رہن گے۔ سپیشل thank you جناب محمد خان ڈاہا صاحب، ساڈے MNA صاحب، بڑی مہربانی۔ اللہ دی ذات حاجی عرفان صاحب نوں جنتاں چ گھر عطا فرمائے، مالک تہانوں تندرستی دے۔ تے چوہدری فضلیا گجر، تسی اپنا اعلان کر سکدے ہو جیہڑا مرضی، تہانوں 10,000، 20,000 اگلے سال۔ نہیں، اوئے چوہدری بڑے ہوشیار ہو تسی۔ چوہدری کامران صاحب، عمران بھٹی صاحب۔ سپیشل اسلام آباد توں آئے نیں محمد خان ڈاہا صاحب۔ کیا ایہہ جے گل ہے، محبت پیار ہوندی، اللہ جاندا ہے۔ جنہوں پکھ سدے، اوہ ذرا شعر پڑھو۔ جنہوں ہوندی ہے پیار دی پکھ سدے، جنہوں دل منگے، جنہوں اکھ سدے، پور پور چ انج اڈیک تیری، دل وکھ سدے، اکھ وکھ سدے۔ واہ واہ واہ، کیا بات۔ عمران بھٹی صاحب لاہور توں۔ ہاں، ایہہ ہانگ کانگ وی ہوندے نیں یار۔ عمران بھٹی صاحب، لو you, بڑی مہربانی، بہت شکریہ۔ لاہوروں۔ اچھا، اکٹھے آئے نیں اوتھوں ہانگ کانگ توں۔ یار، کیا بات ہے، اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ چوہدری کاکا گجر ایس ویلے پورا فارم وچ ہے۔ اسی نا جی، آہ میں جدوں سٹیٹس لایا تے اک منٹ۔ آہ فلیکس سینڈ کیتی نا حافظ صاحب، تے اکثر بندیاں نے پچھیا کہ اپنا ظفر سپاری آؤنا وی ہیگا؟ تے مینوں کئی کہندے، یار نہیں آؤنا، تے تسی ایویں تصویر لائی ہے چوہدری صاحب۔ تے جدوں اسی لین گئے آں نا، چوہدری صاحب اوہناں دے نال سی میں، موٹر وے توں لتھیاں اوہدیاں گڈیاں، تے فیر میں اوہناں یاراں بیلیاں نوں دسیا، میں کہیا نہیں یار، آ گیا وا۔ اوہ کئی فلیکس ویکھ کے کہندے سی تسی ظفر سپاری دی تصویر لائی آ، اوہ تے ایس ٹائم لاہور بیٹھا، اوہنے ایہہ اوورسیز جیہڑے ہانگ کانگ رہندے نا، اوہناں نوں پتہ ہوندا ہے، یار بنائے نیں اوہناں نے، ایویں تے نا یار۔ بڑی مہربانی ظفر خان سپاری صاحب، thank you, مہربانی۔ چوہدری وارث گجر صاحب سپیشل اسلام آباد توں، بڑی مہربانی چوہدری صاحب، بہت thank you, بہت بڑی محبت جناب چوہدری وارث گجر صاحب، جناب دا شکریہ، مہربانی، زندہ باد جی۔ لو جی، کبڈی شروع کریے مہربانی کر کے۔ ایہہ جی ساڈا بھرا فیصل گجر، سب توں پہلے ایہنے اس علاقے دے وچ کوڈی نوں 75 کلو، 70 کلو توں شروع کیتی۔ اللہ تعالیٰ خیر کرے، جداں کہندے نا وی سپاہی توں SHO، تھانیدار، گانہہ دی گانہہ DSP جدوں بندا، اوہدی ہور گل ہوندی آ۔ سٹیپ بائے سٹیپ اج ویکھ لو کڈا ماحول آ۔ تے اللہ ایہناں بھراواں نوں، بھالو بھائی ہے، بھائی مکرم ہونی ہے، بھائی حسیب ہونی آ، ایہہ ساریاں نوں اللہ خیر۔ بھائی حسیب ہوناں دے ڈیرے تے اگلے دن میچ ہویا، اوتھے وی اوہناں نے مینوں بلایا۔ ایہہ کوڈی ہن بابا جی وڑ گئی ایتھے۔ گجرا، مینوں سارا پتہ، جدوں گجراں دا میلہ ہووے، تینوں کوئی سدے نہ سدے، توں آ جاندا۔ مینوں کوئی، حافظ صاحب، آہ لائیو چلن ڈیا، کوئی بندہ ثابت کرا دیوے وی کاکے نے آن کے ساڈے گراؤنڈ دے وچ وڑیا، سدے توں بغیر آن کے مائیک پھڑیا، میں دھون لوا دیاں گا۔ تے جیہنے سدیا، اوہدے میں گراؤنڈ چ جھاڑو وی ماریا، اوہدے کبڈی دے کچھے وی دھوتے منڈیاں دے۔ نہیں، گل سنو، چودھریاں دے میلے تے تسی آ جاؤ یار، ٹیم آؤن دے۔ حافظ جی، ٹیم آئی۔ ایہہ فیر کسے دن تہاڈا پوڈکاسٹ کر لاں گے۔ ایہہ ٹیماں آ جاؤ جی، ٹیماں آ جاؤ۔ قربان گجر، لے کاکے دی۔ آخری اک ہور 70 ہو گئی آ۔ طاہر مچھ دے ویاہ تے وی کہندے ایہدا مان سنمان کرنا۔ طاہر مچھ دے ویاہ تے گجرالوں ہونا، عبدالرحمن گجر ہوناں ولوں مان سنمان کاکے گجر دا۔ ذرا باہر۔ ویرے ہن کاکے پچھے ہوو، ٹیم آ رہی اے۔ سانجھا پنجاب کبڈی کلب اور مزمل بوٹا رائل کنگ۔ حافظ صاحب، ایتھے تے نہیں نا رہنا رات، میچ وی کر کے نکلنا، ٹیماں وی سد لو۔ ہاں، کل نوں وی میچ اے۔ مہربانی کرو یار، سانوں، آ جاؤ یار، مہربانی، شکریہ۔ یار، اوہ وڈی سکرین تے میں واہوا لگنا۔ زوم کر کے حافظ نوں دکھائیں ذرا۔ یار، ہاریا کونسلر جی، بڑی مہربانی۔ نال بھالو گجر۔ چوہدری عدنان گجر اسلام آباد توں ساڈے نال لائیو جڑے نیں، بڑی مہربانی، بہت شکریہ چوہدری عدنان۔ شکریہ، زندہ باد یار، کیا بات۔ چوہدری کاکا گجر من گیا تینوں میں۔ نہروں پار کماد بڑے، گجراں چاہ پیائی آ، ایہدے وچ وی سواد بڑے۔ ہائے ہائے، کیا بات ہے، من گئے آں جی میرے شیرا۔ ایہہ ساڈے کاکے گجر نے عالم لوہار صاحب توں بعد کہیا سی کہ میں اوہناں دی جگہ لینی اے۔ عالم لوہار توں بعد۔ اوہناں قبر دی جگہ نہیں آکھی۔ ہائے ہائے، مہربانی، شکریہ۔ تسی سمجھدے قبر دی جگہ لینی اے۔ ہاں جی، ٹیماں آ جاؤ جی۔ چوہدری حسیب گجر صاحب، میں تہاڈے نال چلدا، چلو آؤ ٹیم لین چلیے۔ چوہدری حسیب گجر صاحب آؤ، انج نہیں آؤن لگے۔ چوہدری فیصل گجر یار، بڑی خوشی ہوئی ایہہ گل سن کے کہ ساڈے بائی نے 75 کے جی دے ایتھے ایونٹ کراؤنے شروع کیتے اج۔ بھالو گجر جی، تہانوں ودھائیاں، مکرم گجر جی تہانوں، چوہدری حسیب گجر صاحب۔ ہاں جی، 60 کے جی توں کہندے ایتھے میچ کراؤنے شروع کیتے۔ جناب محمد خان ڈاہا، ساڈے سپیشل اسلام آباد توں ایم این اے صاحب آئے، اوہناں دی آمد تے چوہدری اکبر گجر صاحب ولوں 2000 روپیہ ساڈے واسطے انعام پجیا۔ محمد خان ڈاہا، ساڈے ایم این اے صاحب، سدا بہار ایم این اے، اوہناں دی آمد تے، اوہناں دے ایتھے سٹیج تے پہنچن تے جناب چوہدری اکبر گجر صاحب ولوں ساڈے واسطے انعام، بڑی مہربانی، بہت شکریہ، thank you, زندہ باد جناب۔ ٹیماں آ جاؤ جی۔ یار، چوہدری عتیق ورک صاحب آ جاؤ۔ رانا حفیظ خان ساڈا ببر شیر، کبڈی دے واسطے رانا حفیظ خان صاحب دا بہت وڈا کنٹریبیوشن ہے، بہت وڈا یوگدان ہے۔ رب سوہنا ایہناں نوں چڑھدی کلا چ رکھے۔ کبڈی نوں جیہڑا وی پروموٹ کردا ہے، دنیا دے کسے کونے کھونجے چ وی وسدا ہے، ساڈے این are آئی ویرے ہے، اوورسیز پاکستانی ہے، جنے وی ساڈے متر کبڈی دے ودھا لئی کم کر رہے آ، ساڈا سلام ہے۔ جگ جگ جیون پنجابی جگ تے، جیوندی رہے کبڈی۔ کبڈی دے نال ساڈا ایہہ بھئی سارا کنے گھراں دا لنگر پانی چل رہیا ہے، کھڈاریاں دا اور آفیشلز دا وی، اور ساڈے سارے جنے وی جڑے کبڈی نال متر ہے، ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ جیہڑے کبڈی تے پیسہ خرچ کردے آ، پلہ خرچ کردے آ، سلام آ ویرے اوہناں نوں، کیونکہ کوئی وی قوم اوس ویلے تک ترقی نہیں کر سکدی جد تائیں اوہ اپنے وسیب نال نہیں جڑدی، چاہے اوہ زبان ہووے۔ کھیڈاں جیہڑیاں ہوندیاں حافظ صاحب، کسے علاقے دی تصویر ہوندیاں، اوس وسیب دی، اوس سویلائزیشن دی تصویر ہوندی اے۔ جیویں کرکٹ نوں گوریاں دی کھیڈ کہیا جاندا، جینٹل مین گیم۔ صبح توں شام تک، میں اوہدی نندیا نہیں کردا، اپنا اپنا سٹائل ہے، پر ساڈا پنجاب، ایہدا وسیب پتہ کی ہے؟ اک شعر میں نواں لکھیا کہ پہلوں چھیتی کیتے کوئی یار نہیں بنائی دا، ہیلو ہائے ہو جائے بہتا سر نہیں چڑھائی دا، تاں وچ وچالے والا کم پارس کری دا نہیں، گل نال لائی دا یا گل پے جائی دا۔ ایہہ ساڈے پنجاب دا وسیب ہے۔ منافقت پنجابی چ گھٹ ہی ہوؤگی، یا یار ہوؤگا تہاڈا یا دشمن ہوؤگا۔ اور اس انکھاں والی دھرتی چوں کبڈی ورگی کھیڈ پونگری، جیہدا 10,000 سال پرانا اتہاس ہے۔ جدوں دو قبیلیاں دی لڑائی ہوندی سی، اوہناں دا فیصلہ انج ہوندا سی کہ تسی اپنے قبیلے دی ٹیم بناؤ، اسی اپنے قبیلے دی۔ اج ایہہ سفر جیہڑا with the passage of time، ویلے دے نال نال ایتھے پجیا کہ کبڈی جیہڑی ہے کروڑاں تے پہنچ گئی ہے۔ ایہہ پروموٹراں نوں سلام ہے، سرخ سلام ہے ویرے ساڈے این are آئی ویریاں نوں، جنہاں نے کبڈی کرا کے دھن دھن کرائی۔ تے ساڈے لہندے پنجاب دے اوورسیز پاکستانیاں نے وڈا حصہ اپنا پایا۔ اج دے ساڈے پروموٹر، چیف آرگنائزر چوہدری صفدر گجر صاحب نوں، ساڈا ساری پورا کبڈی دا جیہڑا ٹبر ہے، پورا پروار ہے کبڈی دا، اوہدے ولوں بہت زیادہ ودھائیاں چوہدری صفدر گجر صاحب نوں، اور جنہاں متراں نے اوہناں نال موڈھا لایا، اوہناں دیاں وی محبتاں دا شکریہ۔ ٹیم یار کاکے، توں ٹیم نوں آپ جاؤں گا تے لے کے آؤنا، مینوں نہیں لگدا اوہ آؤن لگے۔ نالے بھائی پارس صاحب، حافظ صاحب، جنے لائیو جڑے ہوئے آ کینیڈا چ، انڈیا چ، جتھے جتھے وی، میں کبڈی دے پروموٹراں نوں سلام کردا۔ پچھو کیویں؟ ماکھا جٹ جہانیاں والا فوت ہو گیا، اللہ اوہنوں جنتاں چ گھر دیوے، تکڑا کھڈاری سی۔ یقین کرو، اک نکی جیہی ویڈیو بنا کے کبڈی دے عشق تے چاڑھی، میں ویڈیو بنائی۔ اوہناں دے گھر دا حالات ایداں دا سیگا کہ یار نہیں، بہتا ای مٹھا سی وچارا۔ اوہ ای منڈا سی جوان، میچ کھیلدا سی، روزی روٹی چل پئی۔ اوہ اللہ نوں پیارا ہو گیا۔ یقین کرو، اوس آواز نال اینا کبڈی دے پروموٹراں نے حوصلہ افزائی کیتا وا نا ماکھے دے گھردیاں نال کہ میں ساریاں نوں سلوٹ پیش کردا۔ جتھے کینیڈا، انگلینڈ، جتھے جتھے بیٹھے، تہانوں پتا، اوہناں پیسے بھیجے، کسے نے 5 لکھ، 2 لکھ، 3 لکھ، پاکستانیاں نے بہت پیار کیتا۔ تے بھائی، اوس گل نوں سلام کردے آں یار تہاڈے جگرے نوں کہ ساڈے سوچ توں ای تسیں لکھاں چ کم کر دتا۔ ذوالقرنین ڈوگر سی، اوہنے وی میچ کرایا، ایویں ای نا، تسیں اوتھے سیگے۔ میں ایہہ گل سانجھی کراں کہ ذوالقرنین ڈوگر نے اک NGO بنایا جیہدا ناں آ پلیئرز ہوپ۔ پلیئرز ہوپ، ایہدے ناں تے NGO بنایا۔ کسے ساڈے کبڈی دا کوئی وی کھڈاری جیہڑا نا جگیرداراں دا پت نہیں ہیگا، ساہوکاراں دا پت کوئی نہیں ہیگا، بس ڈنڈا ڈورا چلدا، شکر آ رب دا۔ تاں اوہ پلیئرز ہوپ دے وچ، NGO دے وچ تسیں 1000 پر منتھ، یعنی اک مہینے دا 1000 دیندے او، جنے وی اوہدے ممبرز نیں، تاں اوہ کسے کھڈاری دے سٹ پیٹ لگدی آ تاں اوہ کم آؤندے آ۔ ماکھے جٹ واسطے جتھوں تک گل اے حافظ صاحب، میں اوس میچ دے وچ سیگا، 30 کو لکھ روپیہ اسیں اوس میچ دے وچ ماکھے جٹ دے باپو جی جیہڑے اوہناں دے والد محترم اے، اوہناں نوں 30 لکھ کر کے دتا۔ اوہدے وچ جنے متراں، ذوالقرنین ڈوگر نے 10 لکھ دتا، پلیئرز ہوپ اوہناں دے NGO ولوں 10 لکھ، تے بھائی سکھا مان اے، اوہناں 5 لکھ دتا، بھاجی سیوا سنگھ رانا، بھاجی مٹھو جٹ، اوہناں وی 5 دتا۔ کسے دا مس ہو گیا تے ایہہ نہ سمجھو پارس نے جان کے نہیں ناں لیا۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا والے، سرپرست اعلیٰ سانجھا پنجاب، چودھری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، اوہناں وی کہیا جد اسیں پاکستان آواں گے، ماکھے جٹ دے گھر جاواں گے۔ اور بلال گل نے اعلان کیتا کہ جدوں وی ساڈا کپ ہویا کروگا، اسیں اودوں اوہدا حصہ پہنچایا کراں گے۔ بلال گل جی، لو you تہانوں وی۔ بھائی شبا تھیاڑا جی، تہانوں وی۔ اک کبڈی پروموٹراں نوں سلام۔ لو جی، فائنل دی ٹیم آ گئی، آ گیا سانجھا پنجاب، جیہدے سندھو صاحب، چودھری نصیر عالم سندھو، چودھری محبوب عالم سندھو، چودھری مقصود عالم سندھو، بلال منڈ، فہد منڈ، محمد علی منڈ، کامران منڈ ہونی، چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، چودھری اعجاز وڑائچ آف سپین، چودھری عمران وڑائچ آف USA، Chaudhry افضال وڑائچ آف میزبان ریسٹورنٹ۔ جناب فہد منڈ صاحب، بلال منڈ صاحب، محمد علی منڈ صاحب، کامران منڈ صاحب، فیاض منڈ صاحب، تمام منڈ برادرز دا بہت بہت زیادہ شکریہ جیہڑے اینا روپیہ خرچ رہے آ۔ حاجی خورشید عالم سندھو صاحب، جناب چودھری عاطف خورشید عالم سندھو، چودھری عادل خورشید عالم سندھو، چودھری باسط نصیر سندھو، چودھری احسن سندھو صاحب، چودھری سلطان وحید سندھو، چودھری طہٰ محبوب سندھو، ساڈے کپتان دی شان، چودھری حسان محبوب سندھو صاحب، چودھری حسن عادل سندھو، چودھری قاسم عادل سندھو اور چودھری اسماعیل باسط سندھو صاحب، لو you all. Chaudhry تیمور منڈ، چودھری محمد علی منڈ، چودھری فہد منڈ، چودھری بلال منڈ، چودھری فیاض منڈ، چودھری کامران منڈ جی، لو you. Kashi Sandhu جی، جناب بہت زیادہ شکریہ۔ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دے کھڈاری، دوسری ٹیم وی آ گئی۔ بھاجی مٹھو جٹ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ غلام عباس بٹ they. گل سنو، لو you. اعجاز بھائی، ایہہ کتے دا مہینہ مکن ڈیا، ٹھنڈ بہت اے، بہت زیادہ تریل پیندی اے کھلاڑیاں نوں، ایہہ مسل تے خراب ہو جاندے نیں، پُل ہو جاندے نیں۔ مہربانی کرو، ٹیم اک آ گئی، دوسری وی آ جاؤ، جلدی آ جاؤ۔ میچ دی شروعات کریے، اک ٹیم نوں ویٹ نہ کرنا پوے، انتظار نہ کرنا پوے۔ تہاڈے اگے ریکویسٹ اے، ساڈے مہمانِ خصوصی اج میچ ویکھن واسطے اسلام آبادوں آئے نیں، سپیشلی محمد خان ڈاہا صاحب، سدا بہار MNA، تیسری واری قومی اسمبلی دے ساڈے ممبر نیں۔ شکریہ، مہربانی حاجی عرفان صاحب نوں، اللہ دی ذات جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ بڑی محبت جناب ساڈے حاجی چودھری محمد سرور گجر صاحب، اوہناں نوں اللہ دی ذات غریقِ رحمت جگہ فرمائے۔ مہربانی، شکریہ ادا کردے آں۔ لو جی، سانجھا پنجاب آئی جی۔ جی، سانجھا پنجاب، جی، جی۔ چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، چودھری اعجاز وڑائچ، سپین، چودھری عمران وڑائچ، USA اور چودھری افضال اکرم وڑائچ، میزبان ریسٹورنٹ۔ بہت زیادہ شکریہ جی۔ تہاڈا کلب آ گیا، عتیق ورک صاحب آئے ہوئے آ جناب، اوہناں دے نال عاصم تارڑ جی، چودھری عامر شکیل فتح شاہ صاحب، چودھری ساجد وینس، چودھری ساجد وینس صاحب فائنل چ پہنچ گئے آ۔ آ تسیں میچ جتیا نا، تے چودھری افضال اکرم وڑائچ صاحب ولوں میزبان ریسٹورنٹ تے پارٹی آ تہاڈی۔ تہاڈی، مینوں وی لے کے جانا، کلے ای نہ چل جائیو سانجھا پنجاب والے۔ جناب تے چودھری وڑائچ صاحب۔ راجہ انیس ساڈا ویر، کیا بات اے۔ راجہ انیس کبڈی لور، اوہناں دا شکریہ، مہربانی۔ ہائے ہائے، کاشی سندھو، کاشی سندھو، کیا بات۔ فخر پیجا۔ اور ایس ویلے آپاں دیکھ رہے ہاؤس آف فین شیر پنجاب دے میاں مقدس اور اپنا بھالو عبید اللہ سنگھیڑا، استاد غلام عباس بٹ، بھا جی مٹھو جٹ ہوناں the club دے کھڈاری ایہہ۔ طلحہ گجر، استاد منیر گجر دا شیر۔ طلحہ پوری چڑھائی چ، کاشی سندھو، اج کل، اللہ پاک بری نظر توں بچاوے۔ ہاں جی، کاشی سندھو، کاکا گجر کہندا بئی میں ایس واری، ایس سیزن دے وچ چار واری ٹیم بنوائی کاشی سندھو کولوں، اور کاشی سندھو نے کدی پیسے نہیں مکائے۔ اوہناں کہیا محبت ای پیار اے، پیار ای پیار اے۔ کہ کہندے نیں دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی، ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھوں پارس کیہنے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی، ایہہ دھرتی پیار پریتاں دی۔ کاشی سندھو جی، لو you, بہت زیادہ شکریہ۔ بلکہ بھائی کاشی، اپنے جنے فیصل آباد دے کوچ آ، وڈے وی کلب آ سارے آ، تہاڈے شاگرد آ۔ اج یقین کرو میرے نال کوئی وی نہیں کردا، جدوں میں فون کردا سارے کھیلدے آ منڈے، پر حق آپاں وی نہیں رکھی دا۔ اللہ تندرستی دیوے جی، سارے کلباں دے بڑے مشکور آں بھائی، اوہ منڈے دے دیندے آ۔ اللہ تندرستی دیوے جی، اللہ صحت دیوے۔ ہاں جی، کاشی سندھو جی، شانی دا یار فخر پیجا۔ بھائی اج کل میاں مقدس، جیہڑا کینیڈا کبڈی سیزن ہویا، میاں مقدس اذان والا، ہاں، جنریٹر والے بھائی ڈیزل پا لا۔ اذان والا، رچمنڈ کبڈی کلب، بھائی جسونت سنگھ باسی، راجن باسی، گورو باسی، اربن کوسٹ والے، ظہیر ماہل، کینیکس بلڈنگ سپلائیز، چلی بیک BC Canada, جناب سٹیو دلے جی، سکھ پڈھیر جی اور حاجی خورشید عالم سندھو صاحب، چیئرمین سارا پراپرٹیز، کیلگری، کینیڈا۔ جنریٹر والے بھائی ڈیزل پا لا ویرے، ہن اوہ نہ ہووے عین بالکل شکھراں تے میچ پہنچیا ہووے تے بائی the diesel مک جاوے۔ کیوں چودھری مکرم گجر جی نا؟ ہاں جی، چودھری کامران منڈ صاحب، چودھری محمد علی منڈ، بلال منڈ، فہد منڈ، تیمور علی منڈ، جناب ساڈے منڈ بردرز، بہت زیادہ شکریہ۔ کامران منڈ نے بھائی، کبڈی نا پہلوں تیرے مامے نے اوتھے کھڈی سی جتھے 12-12، 14-14 موٹر سائیکل۔ ہن منڈ پورے بھار نال آ گیا میدان چ، میں حساب لا لیا ویسے۔ منڈ نے کہیا ہن چکنا بھار۔ کہندے نا، اوہ جت کدے وی سکدا نہیں رہی جیہڑا ہار توں بچ کے۔ اوہ موڈھے کاہدے موڈھے آ؟ چودھری کامران منڈ صاحب، چودھری ساجد وینس صاحب، اوہ جت کدے وی سکدا نہیں رہے جیہڑا ہار توں بچ کے۔ اوہ موڈھے کاہدے موڈھے آ؟ جیہڑے رہندے بھار توں بچ کے۔ تے جیہڑا جڑاں نوں وڈھدا پارس جی، ایسے یار مار توں بچ کے۔ رب چڑھدی کلا چ رکھوگا، رہیں بس ہنکار توں بچ کے۔ جت تے کتے ہنکار نہیں آؤنا چاہیدا۔ جناب عاصم تارڑ صاحب، ساڈا درویش کوچ۔ آؤ بھئی، ٹیم آ جے دوئی۔ چودھری حسیب گجر صاحب، ایہہ جیہڑا بولن ڈیا ہوندا، اوہنوں جلیبیاں دی بہتی لوڑ ہوندی آ۔ ہاں، تسیں کوچاں نوں کھلائی جاندے آ۔ حافظ امجد صاحب، فضل حق گجر جی آؤ، فضل حق گجر صاحب آؤ۔ لو جی، فائنل سٹارٹ کرائیے۔ فائنل ہون لگا سٹارٹ۔ پورا ٹھاٹھ والا ماحول بننا۔ چودھری صفدر گجر نے جیہڑا اج میلہ سجایا نا، ایہہ بھائی پہلی واری سجا کے انج لگن ڈیا جیویں صدیاں توں سجا رہے آ، کیونکہ ایہہ انکھاں منکھاں لہو چ ہوندیاں ویرے، کیہڑا میڈیکل سٹور توں لبھدیاں؟ جیہڑے انکھی منکھی ہوندے آ، اوہناں دیاں نسلاں چ انکھاں ہوندیاں، جنہاں دے باپو، دادے، پڑدادے انکھاں والے کم کردے آئے ہون، اگلیاں پیڑھیاں وی نسلاں جیہڑیاں ہوندیاں انکھاں والے کم کردیاں۔ چودھری صفدر گجر صاحب دے سر ایہہ پگ جیہڑی اج، اور اوہ دیکھو جی، آ گئی ٹیم مزمل بوٹا۔ ٹیماں لائن اپ کرا لیو جی، فضل حق بھائی۔ استاد فاری گجر، عمران بھایا جٹ، جٹ دی ٹور دیکھدے۔ ہائے ہائے، صدقے صدقے۔ جٹا دھن دھن کرائی ہمیشہ ای۔ عمران بھائی جی، تہاڈے واسطے کروانے جی، اک واری پہنچ گیا میسج۔ کمنٹیٹر نوں انج سمجھدے جیویں کملا ہوندا، چھ گلاں اکو بندہ ای، چھ بندے اکو ای گل کری جاندے۔ بھئی پہنچا دینے۔ کراتا، اک واری کہہ تا ٹیماں لائن اپ ہو جانگیاں، ہو جانگیاں، ٹینشن نہ لو۔ 365 دن بھائی ایہی کم کریدا سی۔ عمران بھائی جی، ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو۔ مندر وانگوں اوہناں دے کن وچ پا دو۔ پارس کدے زندگی چ دھکا نہیں جھلیا۔ پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دو۔ چودھری عمران بھائی جٹ جی، شوکت سباں والا ساڈا فخر، ساڈا مان ہے۔ شوکت سباں والیا، اللہ پاک تینوں لمبی زندگی دیوے۔ جیویں پاکستان دے جھنڈے گڈے آ توں ہر تھاں، آؤن والے سمیں دے وچ وی۔ انتہائی ادب نال گزارش کراں گے، محمد خان ڈاہا صاحب، MNA، Chaudhry صفدر گجر صاحب، ساڈے چیف آرگنائزر تشریف لے کے آؤن جی۔ اشفاق شیر دل جی، ٹیماں ذرا سدھ پدھریاں کرو۔ فاری جی، استاد عبدالغفار گجر، فاری گجر، چودھری بھالو گجر، چودھری مکرم گجر۔ ایہہ تھکاوٹاں تے ہن ہونیاں ویرے۔ کبڈی دا میچ انج ہی کراؤنا ہوندا جیویں دھی بھین دا ویاہ رکھیا ہوندا بندے نے۔ ہر بندے دے ترلے کرنے کہ میچ نہ خراب ہو جے، میچ نہ خراب ہو جے۔ آؤ جی محمد خان ڈاہا جی، حافظ صاحب سدو تاں ذرا۔ جی۔ محمد چودھری وسیم گجر صاحب، لاہور، ویلکم۔ جناب محمد خان ڈاہا جی۔ لائن اپ ہو جاؤ جی، دوویں ٹیماں لائن اپ ہو جاؤ۔ دونے ٹیماں لائن اپ ہو جاؤ جلدی۔ مہربانی، شکریہ۔ چودھری صفدر گجر، آئے ہائے۔ لو جی، ساڈے محمد خان ڈاہا جی، سدا بہار MNA، اوہناں نال ساڈے چیف آرگنائزر چودھری محمد صفدر گجر صاحب، چودھری وسیم گجر لاہور۔ ایس ویلے بئی دوناں ٹیماں نال تعارف واسطے پجے ہوئے آ اور بھالو گجر دے چھٹے دیکھ۔ چودھری عتیق ورک صاحب، ساڈے کوچ، چودھری عتیق ورک صاحب، ویری ویل ڈن، کمال ہے۔ چودھری عاصم تارڑ صاحب، چودھری عامر شکیل بندیشہ صاحب، لو you all سر، زبردست، ویری ویل ڈن۔ جناب، ساڈے کوچز جیہڑے آ، اودھر اشفاق شیر دل ہے، ساڈا عمران بھایا فاری گجر ویرے، ایہی کوچ ہے جیہڑے کبڈی دے سٹار تیار کر کے ساڈی ماں کھیڈ کبڈی دی جھولی چ پاؤندے آ اور جیہڑے دیشاں ودیشاں چ جا کے دھن دھن کراؤندے آ۔ سلام ہے ساڈے ایہناں کوچاں نوں۔ پارس جی، تہانوں وی سلام ہے۔ جی، بڑی مہربانی محمد خان ڈاہا، ساڈے ممبر قومی اسمبلی جناب دا شکریہ، مہربانی، thank you. Line اپنا دوویں ٹیماں ٹاس کرو جی، ٹاس۔ ریفری اپنی فوٹو بنا لو۔ چودھری وسیم گجر، تحصیل سپورٹس آفیسر، کروڑ والا میرا شہزادہ، 90 A TDA، 90 A TDA، Chaudhry وسیم گجر، TSO۔ دلہ گجر جی، بہت زیادہ شکریہ ویرے دا۔ چودھری دلہ گجر جی، لو you sir, بہت زیادہ شکریہ۔ ذیشان اقبال جی، بہت زیادہ شکریہ میرے ویر دا۔ جناب چودھری وسیم گجر، TSO، تحصیل سپورٹس آفیسر کروڑ، 90 A TDA، میرا شہزادہ وی۔ جی، آئے ہائے، محمد خان ڈاہا، علاقہ خانیوال دی وڈی شخصیت، کیا بات، آئے ہائے۔ مہربانی چودھری صفدر گجر صاحب، ایہہ محبتاں ہمیشہ قائم رہن۔ بڑی مہربانی چودھری وارث گجر صاحب، thank you, مہربانی، شکریہ۔ زندہ باد جناب محمد خان ڈاہا صاحب دی آمد تے چودھری صفدر گجر صاحب ولوں انعام، thank you, مہربانی، شکریہ۔ زندہ باد جی۔ محمد خان ڈاہا صاحب، thank you, مہربانی۔ چودھری وسیم گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ آئے ہائے، کیا بات، کیا بات۔ جی، چودھری، اک منٹ، چودھری صفدر گجر صاحب دے اچھا میلہ لوان تے اور محمد خان ڈاہا ساڈے MNA، اوہناں دی آمد تے چودھری وسیم گجر صاحب لاہور والے جناب دے ولوں کمنٹری باکس دے وچ 5000 روپے حوصلہ افزائی۔ بڑی مہربانی، بہت شکریہ چودھری وسیم گجر صاحب، thank you, مہربانی۔ بس بھئی ڈھول والیو کھلارو۔ او ڈھول والیو، کھلارو وی، ساڈی وی سن لو جی۔ مہربانی، ایدھر آ، مہربانی، لو you, مہربانی۔ انعام لے لو اپنا، ڈھول والے اپنا انعام لے لو تے فیر آ جاؤ جی۔ چوہدری مکرم گجر۔ چوہدری مکرم بھائی اج والا ہن۔ تے مہربانی۔ لو جی، میچ سٹارٹ کرو بھائی۔ اک پاسے مزمل بوٹا رائل کنگ ہے، دوئے پاسے سانجھا پنجاب۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری محبوب عالم سندھو، چوہدری نصیر عالم سندھو، چوہدری مقصود عالم سندھو، چوہدری عادل سندھو، چوہدری عاطف سندھو، چوہدری طہٰ سندھو، چوہدری حسان سندھو، چوہدری باسط سندھو، عمران چوہدری احسن سندھو صاحب۔ Thank you, مہربانی۔ زندہ باد ہانگ کانگ والا ویر، hall of Hong Kong of Lahore دی دھرتی جناب، بڑی مہربانی۔ عمران بھٹی صاحب۔ آئے ہائے، کیا بات ہے۔ عدنان بھٹی صاحب۔ کیا بات ہے۔ میں نہ من گیا۔ باہر آ جاؤ بھائی، ہیلو۔ کوڈی شروع کرا دیو، مہربانی۔ چوہدری وارث گجر اسلام آباد توں۔ ہاں جی، رانا رضوان صاحب، شکریہ سر۔ ہاں، چوہدری فیصل گجر ٹھیک ہے، اک اک کوچ رہوگا، باقی آ جاؤ۔ ساڈے پڑھیا لکھیا نوجوان ساڈا چوہدری ساجد بینس، پروفیسر چوہدری ساجد بینس صاحب، کامران منڈ صاحب، چوہدری کامران منڈ صاحب، چوہدری محمد علی منڈ لائیو دیکھ رہیا ہے، ستا کوئی نہیں۔ فیاض منڈ وی لائیو دیکھ رہیا میچ۔ اور چوہدری رفاقت ارائیں، ساڈا شہزادہ بھائی چوہدری رفاقت ارائیں مالن شاہ والا۔ چل بھئی اذان والا ہو جا سدھا پت۔ چوہدری حسیب گجر صاحب، حضور آ جاؤ۔ چوہدری وارث ہے، چوہدری وارث گجر، آئے ہائے، بڑی مہربانی چوہدری وارث گجر صاحب، thank you, مہربانی چوہدری صاحب، بہت شکریہ۔ اسلام آباد توں، آئے ہائے ہائے، چوہدری وارث گجر، thank you, مہربانی۔ جی مہربانی، شکریہ۔ چوہدری وارث گجر، آئے ہائے، آ گئے۔ عمران بھٹی صاحب ہانگ کانگ والے۔ آئے ہائے، عمران بھٹی صاحب۔ چوہدری وارث گجر اسلام آباد سپیشل آئے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ محبت ہے جی ایہناں دی۔ چوہدری گل ہے، چوہدری وارث گجر صاحب اسلام آباد توں۔ چوہدری وسیم گجر صاحب، thank you, مہربانی، لو you, کیا بات ہے۔ چوہدری عدنان گجر صاحب، چوہدری عدنان گجر لائیو نظارے لیندے ہوئے، چوہدری مکرم گجر ولوں بہت زیادہ شکریہ۔ چوہدری ذیشان اقبال، چوہدری اصغر گلا گجر، گجر جی لو یو ہے، بہت زیادہ شکریہ۔ چوہدری مکرم گجر، بڑی مہربانی۔ جی بڑی مہربانی چوہدری وارث گجر صاحب، لو you sir, بڑی مہربانی۔ سارے مہماناں نوں جناب گلے مل رہے آ، ایہی گل۔ لیکن عمران بھٹی صاحب۔ لو جی، میچ کرو جی سٹارٹ۔ کھالا بندل برانڈ، میچ ریفری عاصم تارڑ جی، عتیق ورک صاحب، چوہدری۔ ایڈا وڈا میچ ایڈے ادب و احترام نال ویکھیا جا رہیا ہے، ایہدے بارے کوئی گل دسو۔ ایہی لائلپور ہوندا ویرے، نہیں سی توڑ چھڈنا۔ ایہہ جد آپاں ڈسٹرکٹ فیصل آباد توں باہر ہوندے آں یا فیصل آباد ڈویژن توں باہر ہوندے آں نا، میچ اسیں وی سکون نال دیکھ لیندے۔ فیصل آباد میچ ہوندا، ہر لا پھڑ لو، پھڑ لو ہو جاندی، وچ ای بندے اینے آ جاندے آ، میچ ای نہیں ہوندا۔ شکریہ۔ کاکا گجر بھائی، کیا ہاں جی، فیصل گجر جی۔ اک کوچ، میں تاں کنی واری کہہ دتا، ہن میں چک کے تاں باہر کوچ نوں لیاؤنوں رہیا۔ اسیں کمنٹیٹر ایہناں نوں تڑی نال آکھ وی نہیں سکدے، کیونکہ عمران بھٹی صاحب، بڑی مہربانی۔ چوہدری وسیم گجر صاحب، ساڈے ویر چوہدری صفدر گجر صاحب، چوہدری وارث گجر صاحب، سپیشلی اسلام آباد توں ساڈے ویر آئے، بڑی مہربانی، بہت شکریہ۔ لو جی، کبڈی شروع کر دیو، کبڈی شروع کر دیو، مہربانی۔ مچھو جادوگر، جادوگر میرا شہزادہ مزمل سندھو، 51 سجادہ بونے شیر دل دے شاگرد کامران کامی، رانا کامران کامی، نظر ڈلٹو، ایدھر سیٹ کھڑا اور ایدھر عبیداللہ سگیرا، استاد غلام غوث بٹ the شاگرد ہے۔ فخر وی ہاؤس آف ٹائر دا حصہ۔ حصہ، اور اوہدے نال میاں مقدس ہاؤس ہوٹل شیر پنجاب دا حصہ، بھا جی مٹھو جٹ، استاد غلام عباس بٹ، امجد چھینڈا اور اذان والا، رچمنڈ کبڈی کلب، جسونت سنگھ باسی، راجن باسی، گورو باسی، اربن کوسٹ، ظہیر محل، کینکس بلڈنگ سپلائی، سٹیو دلے، سکھ پنڈیر اور حاجی خورشید عالم سندھو، چیئرمین سہارا پراپرٹیز، کیلگری، کینیڈا۔ چلو جی، اج کنگ آف کیلگری چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، چوہدری عمران وڑائچ USA، Chaudhry اعجاز وڑائچ سپین اور چوہدری افضال وڑائچ میزبان ریسٹورنٹ، اوہناں دا میچ ہون لگا سٹارٹ۔ اور دوئے پاسے ساڈی کلب ہے مزمل بوٹا، میاں عمران صاحب، شکیل گجر صاحب، لقمان گجر جی۔ لو جی، علیم گجر، آ نواں نواں لاڑا، تاڑیاں مار دیو۔ فائنل دا پہلا دھاوا، علیم گجر، چھجوال دی دھرتی، جتھے وڈے مل پیدا ہوئے آ۔ ٹکر ہوئی ہے میاں مقدس دے نال اور پوائنٹ مزمل بوٹا رائل کنگ دے کھاتے۔ میاں عمران صاحب، چوہدری شکیل گجر، چوہدری لقمان گجر، چوہدری نبیل صفدر گجر ہوناں دی کلب دے کھاتے۔ انصر ڈوگر، سانجھا پنجاب اج ہی جوائن کیتا ہے، ڈھیر ودھائیاں جناب حاجی خورشید عالم سندھو صاحب اور عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری آ گئے میدان دے وچ۔ انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا صاحبزادہ، چوہدری اشرف دا بھتیج۔ آہ دیکھ ذرا منڈے نے کھچ پٹی، ٹنگ لیا، ٹنگ لیا۔ ایہہ مزمل سندھو لگا ہویا، اشفاق شیر دل دا شاگرد، 51 سجادہ، بوڑیال روڈ، فیصل آباد، انٹرنیشنل کھڈاری اور پوائنٹ ہو گیا مزمل بوٹا رائل کنگ دے کھاتے جڑدا جی ہویا۔ مزمل بوٹا 2 نمبر اور ادھرلے پاسے 0 پوائنٹ۔ کبڈی پاؤن دے واسطے ادھرلے پاسے فیر آیا رانا بھالو، 98 دی دھرتی، چوہدری شاہد اقبال جٹ صاحب۔ ایدھر دیکھاں گے کہ ددھ نوں اگ نہ کریا کر، پترا شک نہ کریا کر، جیون ریت دے گیرے وانگوں اینا پک نہ کریا کر، اینا پک نہ کریا کر۔ ہائے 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 او بھالو، ہائے او بھالو، او تیریاں اداواں، یہ ہونٹھ، یہ پلکیں، یہ نگاہیں، یہ ادائیں۔ ایدھر دیکھ، آؤ لگ گئی، آؤ لگ گئی۔ کاشی دا مگر لیکن نمبر ہو گیا ریڈر دا۔ مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب واسطے نمبر دا وادھا ہویا ہے۔ رانا ثقلین اگلی کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ، ادھر محمد خان ڈاہا، ساڈے MNA صاحب، ادھر چوہدری وارث گجر صاحب کبڈی دیکھ کے۔ لو دیکھاں گے چوہدری صفدر گجر، ہانگ کانگ توں سپیشل اپنے بزرگاں دے ناں دی کبڈی دا میلہ لواؤن والے۔ ثقلین سامنے۔ آؤ دیکھ، اک منٹ، اک minute, double touch, very good جج، گڈ جج، گڈ جج۔ عبدالواحد رندھاوا، کیا بات ہے، نمبر ہو گیا ریڈر the, point ہو گیا ایس سمیں سانجھا پنجاب دے کھاتے۔ چل وی آ گیا کاشی بلوچ، کہندا ہر دم بس رب رب کریدا، مندا کریدا، نہ کدے مندا جریدا، پارس کدے کھادا نہیں وسا ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا، سجناں دا صبح شام پانی بھریدا۔ سانجھے پنجاب والیو، چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری اور حاجی خورشید عالم سندھو صاحب ولوں ہر جپھے تے 3000۔ بھالو جٹ نے بول تا دھاوا، استاد غلام عباس بٹ ہوناں دا شاگرد ہے۔ دیکھ منڈا میدان دے وچ، اجے میں شیر زو چ وڑیا ہوندا۔ آ لگا ٹٹ کے لگا مزمل سندھو، پر بھالو جٹ کمانوں چھٹے تیر وانگوں پوائنٹ the کردا ہویا وادھا۔ بھالو ایدھر آ، اپنا 1000 روپیہ چوہدری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری اور حاجی خورشید عالم سندھو صاحب۔ چوہدری علیم گجر، چوہدریاں دا پتر، اگلی ریڈ پاؤن دے واسطے سامنے۔ چار جاپھیاں تے دھاوا ہے، منڈے پچھے پچھے ہوندے نیں۔ لو دیکھاں گے، پٹ پھڑ لین دی ٹرائی کیتی نوجوان آزاد والے نے، لیکن نمبر دیکھاں گے ہلکی جیہی چکانی دیندا ہویا۔ مقابلہ، ڈی دے اوپر مقابلہ۔ لو تاکے آؤ گٹ پھڑن دی ٹرائی، لیکن نمبر ہو گیا مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب دے واسطے۔ اگلی کبڈی پائے گا فیر ایس سمیں بنٹو جٹ، چوہدری وارث گجر صاحب، محمد خان ڈاہا، حاجی عرفان ڈاہا صاحب دے نورِ چشم، سدا بہار MNA، بڑی مہربانی، بہت شکریہ۔ آیا پاکستان آرمی دا شیر کہ سینے ڈھا دتے جنہاں دیس خاطر، اوہناں بہادراں دا اچا نام کریے۔ متھے قوم دے چمکے نیں نور جیہڑے، اوہناں ہیریاں دا احترام کریے۔ رخ پھیر دتے جنہاں ویلیاں دے، صفت اوہناں دی صبح تے شام کریے۔ جنہاں دیس توں جان نثار کیتی، اوہناں شیراں نوں شیخ سلام کریے۔ پاک آرمی دا شیر، نمبر مدثر مچھو دے نال ٹکر ہوئی۔ آ جا بنٹو، آ کے اپنا 1000 روپیہ لے جا۔ ساڈے کنگ آف کیلگری چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، چوہدری اعجاز وڑائچ سپین اور چوہدری افضال اکرم وڑائچ میزبان ریسٹورنٹ والے، نوٹاں دی بارش۔ کنگ آف کیلگری چوہدری گھیرا بھیریا ہویا۔ آ دیکھ سانجھے پنجاب ولوں، پر پوائنٹ بھائی ایس سمیں شاہد پترا جوڑدا ہویا اپنی کلب دے کھاتے۔ چل وی آ گیا شانی بٹ اور حاجی خورشید عالم سندھو صاحب، حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری نصیر عالم سندھو صاحب، چوہدری محبوب عالم سندھو، چوہدری مقصود عالم سندھو صاحب۔ طٰہٰ سندھو حسان ہونی اور باسط سندھو احسن سندھو ہوناں دی کلب ولوں۔ بولیا ہے داوا شانی بٹ the. آہ دیکھ، مزمل سندھو نال ٹکر ہو گئی تکڑے دی۔ آہ دیکھ ذرا، دھون تے ہتھ لگن دی کوشش، پر بٹ پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ پوائنٹ the but حافظ آبادیا، پنڈ ٹھٹھہ کلیاں حافظ آباد، نوجوان پاکستان آرمی دا شیر، نمبر دا کیتا وادھا، 36 ایف پاکستان آرمی۔ ایدھر آ میرے شیر دے، اپنا میرے شہر دے شیرا، نمبر دا کیتا وادھا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا فیر بھالو، رانا بھالو۔ چودھری شاہد اقبال جٹ صاحب، کہ جس طرح کوئی شیر جوانی چڑھدا اے، دکھ چڑھے تے ڈھیر جوانی چڑھدا اے، او ماڑا فیر وی چھیتی بڈھا ہو جاندا اے، بھاویں لا کے دیر جوانی چڑھدا اے۔ نمبر ہو گیا ریڈر the, number ہو گیا شیر دا، نوجوان دا ناں رانا بھالو۔ آیا ایدھرلے پاسے طلحہ گجر، چودھریاں دا پتر، چودھری صفدر گجر صاحب، منڈا اگلی کبڈی پاؤن دے واسطے فیر میدان دے وچ۔ اودھر چودھری وارث گجر صاحب اسلام آباد توں لما سفر کر کے ساڈے درمیان موجود۔ اودھرلے پاسے رانا کامی، رانے کامی دے آؤ کھبے کدے سجے موڈھے تے ہتھ لایا اے۔ نمبر ہو گیا طلحہ، نمبر۔ چودھری کامران بٹ ہوناں کولے۔ چل وی کاشی بلوچ امرائے والا، کہ اوہناں دا کوئی ناں نہیں لیندا جیہڑے رہندے سوچدے نیں، بے ہمتے کجھ کر نہیں سکدے، خود نوں رہندے نوچدے نیں، تاں اوہ تاں مر کے جیندے رہندے۔ پارس دنیا مندی ہے، ویلے دی پھٹی نوں اپنے لہو دے نال جو بجھدے نیں۔ فخر لگا ہویا سانجھے پنجاب والا منڈا، ایس ویلے پایا ہویا جوڑ، کیتے ہوئے چکے جام، لگدے ہوئے زور۔ فخر کاشی سندھو دا، فخر کاشی سندھو دا۔ ٹک ٹک ٹک، پر پوائنٹ مزمل بوٹا رائل کنگ دے کھاتے جڑدا ہویا۔ تگڑی کبڈی چل رہی ہے ایس سمیں میدان دے وچ۔ دوئے پاسے آ گیا انصر ڈوگر۔ ہویا داوا کہ ایسی ٹور سلکھنی تیری کہ راہ کہے نال ٹر پاں، ایسی ٹور سلکھنی تیری۔ بہت سوہنی سلکھنی ٹور۔ کامران رانا ڈکنے دیاں کوششاں، پکڑ بنائی ہے، کرتا جالا کرتا۔ چل وی انصر ڈوگر، لگنا پتہ ایتھے کھادیاں خوراکاں دا، کیتیاں کسرتاں دا۔ سردار انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا صاحبزادہ اور سردار اشرف ڈوگر دا بھتیج۔ پوائنٹ ہو گیا مزمل بوٹا دے کھاتے۔ جی، ایدھر آ بھائی، ایدھر آ۔ رانا کامی ایدھر آ۔ اپنا پوائنٹ تگڑا جوڑیا اے۔ نمبر دا کیتا وادھا۔ اودھرلے پاسے چودھری صفدر گجر اج لاڑا بنیا پیا پورا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا فیر چودھری علیم گجر۔ چل بھئی نوجوانا، کہ نت وجدے رہن للکارے، پنجاب میرا وسدا رہوے، پنجاب ساڈا وسدا رہوے۔ آؤ دیکھ علیم گجر، آؤ ٹکر ہوئی ڈاڈھی، نمبر ہو گیا راجپوت دے نال ٹکر ہوئی، نمبر ہو گیا گجراں دے پت دا۔ مزمل بوٹا رائل کنگ واسطے اک نمبر۔ ٹیم ڈسٹرکٹ خانیوال، محمد خان ڈاہا، ساڈے سدا بہار ایم این اے چودھری صفدر گجر، اوہناں دے ویر ہانگ کانگ توں سپیشل اس کبڈی دے میلے نوں لواؤن واسطے ساڈے درمیان پجے، اپنے بزرگاں دے ناں تے یاد۔ آئے ہائے، ایدھر دیکھ، عبداللہ ڈوگر، عبداللہ ڈوگر آ گیا، نمبر ہو گیا ڈوگر دا، سانجھے پنجاب واسطے اک نمبر۔ ایدھر آ بھائی۔ چل وی آ گیا شاہد پترا، کہ مونہوں نکلے بول پگائیے، اڈدی وا نوں ٹھلا پائیے، اسیں آ پت پنجابی پارس، آ جا تینوں زور دکھائیے۔ سانجھے پنجاب والیو، 3000 دا جپھا، چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، حاجی خورشید عالم سندھو ہوناں ولوں۔ تے ذرا نکرے گھوڑے والیاں چالاں چلدا ہویا چودھری اصغر گلا گجر جی صاحب، کنڈیاں مچھاں سماد لے گیا۔ رانا ثقلین گھوڑا دیکھ ذرا، لما ہتھ کر کے ٹچ کرنے دیاں کوششاں۔ ایس سمیں چار سٹاپر، کیہڑا اگے ہوندا، کیہڑا ٹھل پاؤن دی کوشش کردا۔ چل وی اک توں اک چنگا سپر سٹار سٹاپر دیکھ پریس دے گئے۔ اشفاق شیر دل دا، نہیں جی، ایس ویلے نظر ڈڈو لگا اور پوائنٹ ہو گیا رانے ثقلین نے پوائنٹ۔ آ جا وی، اپنا 1000 روپیہ جناب کنگ آف کیلگری چودھری عرفان اکرم وڑائچ، حاجی خورشید عالم سندھو، چیئرمین سارا پراپرٹیز کیلگری کینیڈا۔ جی، آیا رانا بھالو کہ راہواں وچوں لال گواچے لبھنا واں، پیو طرح دے تائے چاچے لبھنا واں، پاگل ہاں میں اج دے شاپنگ مالاں چوں، او صافے پگاں کرتے لاچے لبھنا واں۔ نمبر بھالو دا، ایدھر آوے۔ بھالو، آپ ہر بار آئیں، کیونکہ آپ لاسٹ سال ادھر کھیل رہے ہیں، آئندہ انشاءاللہ کینیڈا کے لیے جائیں گے۔ جی، اودھرلے پاسے کبڈی فیر بھالو دی، اودھر بھالو جٹ، ایدھر رانا بھالو۔ نمبر دیکھاں گے کیہدا ہوئے گا۔ مچھو جادوگر اک بنے اور اک بنے یحییٰ ڈوگر۔ آہ دیکھ۔ ایدھر نظر ڈلٹو لگا ای ڈوگر، ڈوگر، لیکن نمبر ہو گیا بھالو جٹ دا، منڈا لے گیا کمالیے دی دھرتی والا شیر، نمبر اپنی ٹیم دے حصے۔ آ جا وے بھالو، توں وی آ۔ چلدی علیم گجر کہ اڑکھاں دی جاگیر دے راکھے، آ پنجابی شیر، دھر توں ایتھے جمدے آئے جودھے مرد دلیر، تے پنجاں پانیاں دا جو وارث ہے، اثر ہے لہو دے اندر، ساجھرے پائیے شاماں، کریے چٹے دن ہنیر۔ دیکھ ذرا، آ لگا فخر سانجھے پنجاب ولوں 3000 دا جپھا، 3000 دا جپھا۔ گھٹ کیتا ہویا قابو، پر گجر کہندا کہ تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ اگلی ریڈ لئی بنٹو جٹ۔ Water break, water break, water break. یار سادہ مزاج لبھنا واں، میں پرانے رواج لبھنا واں، چڑیاں کاواں دے آلھنے چوں سونے چاندی دے تاج لبھنا واں۔ ہائے۔ کوئی بلاوے تے میں اوہنوں بلاواں تے مینوں جی آکھے، میں تے انج دی کوئی واج لبھنا واں۔ یار سادہ مزاج لبھنا واں۔ میں ویلے نال لا کے رکھی، چنگی پلی بنا کے رکھی، حاسد لکھاں تیر چلائے، میں وی چھاتی ڈاہ کے رکھی، میں وی چھاتی ڈاہ کے رکھی۔ بڑی مہربانی چوہدری وارث گجر صاحب، سپیشلی سانوں ہن جوائن کیتا۔ چوہدری وسیم گجر صاحب سپیشلی لاہور توں، بڑی مہربانی، بہت شکریہ۔ اور جناب عمران بھٹی صاحب ہانگ کانگ توں ساڈے درمیان موجود، بڑی مہربانی۔ اوہناں دے نال عدنان صاحب، عدنان تارڑ صاحب، سب دوستاں۔ چوہدری اکبر گجر، یار کیا بات ہے، گھوڑیاں دے اتے سر سر نہ پئے۔ اج گجر پورے فارم وچ، ادھر کاکے گجر دے نال پورا۔ چوہدری مکرم گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ چوہدری مکرم گجر صاحب، جناب چوہدری بھالو گجر جی، چوہدری حسیب گجر جی، چوہدری اصغر گجر صاحب، لو you sir, بہت زیادہ شکریہ ویراں دا۔ اور پہلی واٹر بریک توں بعد میچ ہون لگا سٹارٹ۔ سانھاں تے بھیڑ چل رہے فائنل میچ سرور گجر میموریل کبڈی کپ اور چیف آرگنائزر چوہدری صفدر گجر فرام ہانگ کانگ۔ گجر کتے وی وسدا ہووے، دھن دھن ہی کراؤگا۔ عمران بھٹی صاحب جناب ہانگ کانگ توں آئے ہوئے آ اچیچے طور تے۔ چوہدری کامران صاحب، جناب چوہدری وارث گجر، محمد حسین ایڈووکیٹ صاحب، بہت زیادہ شکریہ۔ چوہدری منصور گجر، چوہدری عمر ارائیں۔ گجر گجر کردے آ، اک ادھا وچ ہو ہی جاندا۔ چوہدری اکبر گجر صاحب، میاں جہانگیر صاحب، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ چل جی، گراؤنڈ دے وچ بنٹو بولدا ہویا دھاوا۔ آ دیکھ یارا، کہندا جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں او جگ توں۔ دس بھلا شیر کدے گھابریا وگ توں، تے وارث بنگے جٹ نال مت گئی آ ماری تیری۔ دسیا نہیں کسے کیویں بچنا ای اگ توں۔ آئی مچھو جادوگر، جادوگر ایدھر آ، جادوگر آ۔ ایہہ آ یورپ دے وچ دھن دھن کراؤن والا ہر سال یورپ سیزن دے وچ، اور ایس سال کینیڈا دے وچ بھاجی ظہیر ماہل ہوناں، جسونت پاسی ہوناں پورا ٹل لایا۔ اگلا سیزن چوہدری صفدر گجر صاحب کینیڈا وی کھیڈوگا۔ آؤ جاندا ای منڈا بیر بیر کے اڑکھاں مڑکھاں دے نال سٹاپ کردا ہویا۔ اوہ دیکھ ذرا، دوئے پاسے بولیا ہے دھاوا ایس ویلے۔ دیکھدے آں کیہڑا کی ہوندا، کیہڑا ٹھل پاؤن دی کوشش کردا۔ چار سٹاپر اور ایس ویلے مزمل بوٹا رائل کنگ دا ریڈر دھکا ماریا اور پوائنٹ ہو گیا رانے بھالو دا۔ بھالو راجپوت دے کھاتے پوائنٹ دا وادھا ہو گیا، پوائنٹ ہو گیا مزمل بوٹا۔ شانی بٹ کہ گلماں لیرو لیر بنائی پھرنا اے، کی اپنی تصویر بنائی پھرنا اے؟ سچ پچھیں تے تیری کمزوری اے، جنہوں توں تقدیر بنائی پھرنا اے۔ کبڈر ایس ویلے شانی بٹ، حافظ آباد دی دھرتی، پنڈ چھٹہ کلیانوالہ، منڈے نے لپیٹ کے رکھ لیا نال ہی۔ لاؤ، 1 سیکنڈ دا لمحہ وی نہیں چھڈیا۔ سندھو صاحب، کیا بات ہے۔ رب سلامت رکھے سندھو چانن ساڈے پنڈ دا، یار کدی نہ ہوون ساڈے پنڈ توں دور سویرے۔ لو جی، نمبر ہو گیا جاپھی دا، نمبر ہو گیا مزمل بوٹا رائل کنگ دا۔ اگلی کبڈی شاہد پترا، ساڈا ویر افضال کبڈی کمنٹیٹر دا یار، ادھر انیس راجہ، ساڈا ببر شیر ویر، ادھر ساڈا کاکا گجر لائیو ویکھ رہیا ہے، لیکن سامنے ویکھ رہیا ہے۔ ادھر دیکھاں گے، لاؤ مقابلہ، مقابلہ۔ آ تیریاں کھیڈاں، منڈا پچھے ہویا ہے، کینیڈا کھیڈ کے آیا منڈا، اور رانے علی شان نوں بڑا مان ہے اس نوجوان تے۔ نمبر ہو گیا پٹ تے ماری تھا۔ ادھر آ، ادھر آ، تیرے سٹائل دی وجہ توں تیرا نام بن گیا ای اچانک۔ چل وی طلحہ گجر، کہ اوہنوں کوئی منہ نہیں لاؤندا، سچی گل جو کہندا، بندے دی اوقات دسدا اے۔ سورج چڑھدا لہندا تے پارس بندہ بن بن جا، نہیں تاں ایہہ گل چیتے رکھیں، رب بنن دے شوق چ بندہ، بندہ وی نہیں رہندا۔ ڈڈو لگا مزمل بوٹا کبڈی کلب ولوں۔ طلحہ گجر، استاد منیر گجر دا شیر۔ دیکھ ذرا، طلحہ گجر نے پوائنٹ the کر لیا وادھا۔ سانجھا پنجاب کبڈی کلب دے کھاتے طلحہ گجر نے پوائنٹ the کیتا وادھا۔ احسن قصائی اگلی ریڈ دے اتے بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ چار سٹاپر موہرے کہ میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا۔ میرا یار ہویا کوڈی دا سٹار، نی پارس اوہدا ناں بولدا۔ جی، تیریاں بانگاں تے صلاتاں کاہدے لئی؟ ونڈدا پھرنا ڈھیر زکوٰتاں کاہدے لئی؟ جے توں عملاں نال نکھیڑے نہیں کرنے، اوئے کرنا اے فیر کالیاں راتاں کاہدے لئی؟ اودھرلے پاسے کبڈی فیر سردار عبداللہ ڈوگر۔ پہلے ہاف سمیں دا کھیڈ، واٹر بریک توں بعد کبڈی فیر۔ آ دیکھاں گے، منڈے نے اک واری پوری ایس ویلے کہندے گٹا چکیا اے۔ نمبر ہو گیا ریڈر the, number ہو گیا سانجھے پنجاب کبڈی کلب دے حصے۔ چودھری علیم گجر، منڈا چودھریاں دا۔ اگلی کبڈی آ دیکھاں گے رضوان صاحب، کیا بات اے۔ اور رانا رضوان ساڈا ویر، اودھر چودھری مکرم گجر، چودھری حسیب گجر، چودھری علیم گجر، چودھری صفدر گجر صاحب، منڈا اپنا مسیر کوڈی تے گیا اے۔ چودھری علیم گجر، آ دیکھاں گے، منڈا پھڑ لین دی ٹرائی، اودھر فخر، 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 فخر۔ پکڑ گئے، ہم بھی کبھی کبھی پکڑے۔ آ جا، آ جا۔ 3000 روپیہ چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، حاجی خورشید عالم سدھو صاحب ولوں۔ رانا صاحب دے بہت پیارے دوست ڈاکٹر ناصر کیانی صاحب، جناب اوہناں دیاں مہر نواز کنگلا جی، جناب بہت زیادہ شکریہ۔ چودھری پرویز 786 والے، ڈاکٹر ناصر کیانی جی، مہر افضل مارتھ صاحب، بہت زیادہ شکریہ۔ یاسین خان پہوڑ صاحب، بہت بہت زیادہ محبتاں دا شکریہ۔ چل بئی بھالو راجپوت، تیار بر تیار۔ چل بئی بھالو، بول ذرا دھاوا۔ چل ببر شیرا، چل بئی دیکھدے کیہڑا اگے ہوندا۔ ایس سمیں سوہن سنکھا منڈا راجپوتاں دا، سوہنا کوٹھے جیڈا قد کاٹھ اے، سوہنی سانبھی ہوئی جوانی، بولیا اے دھاوا باہاں کھلار کے۔ آہ دیکھ ذرا، چار، چارے تیار اے۔ اوہ اذان والا لگا موہرے ہو کے، پر پوائنٹ بھالو راجپوت جوڑدا ہویا ایس سمیں مزمل بوٹا رائل کنگ دے کھاتے۔ جی پترا، اگ تے پیر نہ رکھ، پیو دی پگ تے پیر نہ رکھ، اندر گلا بالن دکھدا، مڑ جا مگ تے پیر نہ رکھ۔ بلبلیاں اتے گھر دیاں نیاں نہ رکھ، جھگ تے پیر نہ رکھ۔ آ لے ساہ دے آخری سکے، ہن شاہ رگ تے پیر نہ رکھ۔ بھالو، رانا کامبی، نمبر بھالو جٹ دا، نمبر ہو گیا۔ ادھر آ بھائی بھالو، آپ ادھر آئیں، آپ پیارے لگتے ہیں۔ جی، نمبر ہو گیا سانجھے پنجاب کبڈی کلب دا۔ آیا احسن قصائی، کیا بات ہے۔ کاسو قصائی، چراغ قصائی، مہدی قصائی، مانی قصائی، علی قصائی۔ جی، آئے ہائے ہائے، نویں کنے منڈا، ایہہ ہے رانا چاند۔ اودھر دیکھ منڈا کبڈر the point G. Line جج مین آئے، کھالہ بدل نے دسیا کہ پوائنٹ ہو گیا ریڈر the, point کبڈر دے حصے۔ آ منڈا فیر بنٹو جٹ۔ چل وی بنٹو جٹ نے بولتا دھاوا سانجھا پنجاب کبڈی کلب ولوں۔ آ دیکھ ذرا، چار سٹاپر، اک توں اک چنگا۔ ایس ویلے پاکستان دی ٹاپ the stop line موہرے کھڑی ہے۔ مزمل سندھو ہووے، رانا کامران کامی ہووے، ڈڈو ہووے یا جادوگر، جادوگر، دیکھ جادوگر دیاں لگنیاں، صدقے، صدقے۔ آ دیکھ ذرا، پوائنٹ بنٹو جٹ نے جوڑ لیا اپنی گاہ چوڑی چھاتی تے۔ جناب دلاور گجر آف سعودیہ، چودھری معظم گجر آف سعودیہ، کاشف کھوکھر آف سعودیہ، ارسلان الشیرائی سعودیہ، بہت زیادہ شکریہ جی۔ آ گیا منڈا میدان دے وچ ایس ویلے علیم گجر کہ ہرا پایا تاں چٹا چویا، جت ویاہ کے چھڈی، پت گجراں دا پڑ وچ آیا کھیڈن اج کبڈی۔ دیکھ ذرا، دھکا ماریا عبیداللہ سنگیرے نوں اور علیم گجر۔ ایہہ نواں نواں ویاہ ہویا منڈا، نواں نواں لاڑا ہے۔ استاد فاروق گجر ہوناں دا مان، عمران بھائی جٹ دا مان، چودھری عثمان پردیشا، میاں عمران صاحب اور چودھری شکیل گجر، چودھری لقمان گجر ہوناں دا مان۔ جی، کبڈی پائے گا فیر طلحہ گجر۔ ادھرلے پاسے طلحہ گجر دی ریڈ، ادھر مزمل، ادھرلے پاسے رانا کامی۔ اے آئے ہائے ہائے، نمبر جاپھی دا۔ ایہہ ایویں بھالو گجر جنے ایہہ کوڈی کرائی ہے نا، اک واری اوہدے واسطے تاڑی مارو، جنے ہر شے چن چن کے لیاندی۔ تاڑی مارو، تاڑی مار، او زوم کر، کتھے وے بھالو؟ ہاں، منڈیا، او کتھے گیا؟ لو، ادھرلے پاسے کبڈی فیر آیا نوجوان، آئے او پتریا، ہائے او پتریا، جاپھی کون سی؟ ایہہ تے مانے جٹ والا منڈے نے ڈولا پھڑ کے کڈھیا۔ آہ دیکھ، کنڈ پرتائی پچھلے پیری، نمبر دا کیتا وادھا۔ آئے ہائے یار، تاڑی مارو، اینی خوشی دے نال اک اوڈی پیری تاڑی مارو، تاڑی مار دیو۔ اگلی کبڈی شالا۔ ثانی بٹ، عتیق ورک لے کے آؤندا پیا سانجھے پنجاب کبڈی کلاس۔ عرفان وڑائچ میرا یار، کیا بات ہے۔ منڈ صاحب، عرفان وڑائچ، عامر شکیل مدیسہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ فخر پاکستان آرمی سر، thank you, مہربانی۔ کبڈی پاؤن دے واسطے فیر شانی حافظ آبادی آ منڈا، ادھر وڈی سکرین تے وکھایا جا رہیا ہے۔ صفدر گجر صاحب ساڈے پردھان جی، مچھو تیرے ہر جپھے دے 2000۔ آ دیکھ، مزمل سندھو ڈھا لیا، ڈھا لیا۔ کہندا چپ کڈھ کے یاراں دے کل گڈ کے، کیتی ٹھوک کے تسلی نال جھنڈ مترو۔ راجے کھیلے ات دا وی سیرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ مزمل سٹیج تے آ، چودھری صفدر گجر ہوناں کولے آئے، چودھری وارث گجر، عمران بھٹی صاحب، محمد خان ڈاہا جی ساڈے سٹیج تے پردھان بیٹھے ہوئے۔ رانا چاند میدان دے وچ، چل وی چاند، بولیا ہے دھاوا۔ رات سماں ہے، چاند دی چاننی ہونی چاہیدی ہے اور پوری چاند دی چاننی کھلری ہوئی اج دھرم پورے دی دھرتی عبدالحکیم دے وچ۔ رانا ثقلین بھورا تیار بر تیار، سوہنا قد کاٹھ راجپوت دا، پولے پولے پمب دھردا ہویا۔ حاجی خورشید عالم سندھو صاحب اور چودھری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، لائیو نظارے لیندے ہوئے۔ چل وی دیکھدے آں چودھری طہٰ سندھو صاحب، آہ دیکھو ذرا، پوائنٹ ہو گیا۔ رانا کامران کامی پٹ کھڑکاؤندا ہویا۔ اینا تڑ نہ، تیرا مسیر راجپوت دوویں۔ ایدھر آ، ایدھر آ۔ او جدھر توں جان ڈیا، اودھروں نہیں لبھنا ککھ وی۔ ایدھر آ۔ چودھری صفدر اتے ہی۔ بڑی مہربانی چودھری وارث گجر صاحب، بڑی مہربانی۔ ہاف ٹائم جی۔ لو جی۔ رانا چاند، استاد فاری گجر دا ایہہ نواں میزائل ہے۔ استاد فاری گجر دا نواں میزائل ہے رانا چاند۔ جی، اک منٹ ٹھہرو۔ ایہہ پوائنٹ ذرا دس دئیے، کیا بات ہے۔ میں ہی پھسیا، میں ہی پھسیا پیا۔ بڑی گل۔ آہا ہا، چلو جی، کیا بات ہے۔ میں نا، یا میں کیپ توں بغیر ٹھیک لگ رہیا، وڈی سکرین چ نظر آ رہیا مینوں وکھرا، میں انجوائے کر رہیا۔ توں سر تے کوئی ذمہ داری تے کدی لئی نہیں، کیپ ہی لئی ہے۔ چلو، میچ دا دوآ ہاف ہون لگا سٹارٹ۔ چودھری مکرم گجر صاحب، چودھری حسیب گجر صاحب، چودھری اصغر گلا گجر جی، بہت زیادہ شکریہ۔ مچھو، تیرے ہر جپھے تے چودھری صفدر گجر ولوں 2000 روپے دا جپھا۔ مدثر مچھو جادوگر دے ہر جپھے تے 2000۔ ہاف ٹائم مک چلا اے۔ ایہہ نیں محمد خان ڈاہا صاحب، یقین کرو، ساڈے علاقے دا، خانیوال دا بہت وڈا نام۔ حاجی عرفان صاحب، اللہ دی ذات انہاں نوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ چودھری سرور صاحب نوں جنت دا گھر عطا فرمائے۔ چودھری صفدر گجر ساڈے ببر شیر ایس ویلے اپنے ویر دے نال بیٹھے نیں، محمد خان ڈاہا صاحب اپنے لیڈر دے نال، جیہڑے سدا بہار ایم این اے نیں، علاقے دے واسطے ویلفیئر، علاقے دے واسطے ترقیاتی کم، اور ہمیشہ ایہہ نون لیگ وچ، نون لیگ توں وی پہلاں دے نیں، پرانے نیں۔ مہربانی، شکریہ، کیونکہ بزرگاں نے نون لیگ دے نال بڑا وقت کڈھیا ہے۔ بڑی مہربانی، thank you, مہربانی۔ چودھری وارث گجر صاحب، بہت thank you, مہربانی۔ چلو جی، کبڈی شروع جی۔ چل وی دیکھدے آں کیہڑا منڈا دوئے ہاف دی پہلی ریڈ پاؤندا۔ رانا چاند علیم گجر، استاد فاری گجر دے شاگرد۔ استاد فاری جی، لو you ہے۔ بڑے بڑے میزائل گھڑ کے بائی جی ماں کھیڈ کبڈی دے میدان چ چھڈیا۔ طلحہ گجر، استاد منیر گجر دا صاحبزادہ، بھرماں گندماں سریر منڈے دا۔ دیکھ ذرا، بولیا ہویا دھاوا طلحہ گجر دا، سوہنا پت گجراں دا۔ تے کھیڈدا ای پنڈ کبڈیاں۔ دیکھ، گجھ پٹی رانا کامران کامی 10 والا۔ بھائی تہانوں پتہ ہے چودھری ظہیر ماہل صاحب ٹھٹھ لینا ہے۔ رچمنڈ کبڈی کلب ولوں ایہہ منڈا کھیڈدا کینیڈا دے وچ۔ جسونت باسی ہوناں ولوں، سٹیو دلے، سکھ بھنڈیر ہوناں ولوں، حاجی خورشید عالم سندھو صاحب ولوں ایہہ منڈا رچمنڈ کبڈی کلب۔ بھائی راجپوت ویر گیا۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ واہ جی واہ۔ رانا چھا گیا۔ راجپوت بھائی ایس ویلے ایہہ سمجھو جیویں کوڈی دا تیمور مرزا بنیا پیا ہے۔ لو ادھرلے پاسے کبڈی فیر نوجوان چودھری علیم گجر، منڈے نے دونے نے، آئے ہائے ہائے، دونے پٹ کھچن دی کوشش کیتی، نمبر ہو گیا، ریڈر the number ہو گیا۔ استاد فاری گجر، بھایا جٹ، شیر مزمل بوٹا، ساڈا جنت الفردوس دے وچ وسیبا کرن والا ویر، اوہدے ناں دا بنیا کلب، عمران چودھری صاحب دیاں محنتاں۔ آوے بھالو جاڈو، او نا نا، یہ قدموں کا استعمال کرتا ہے، ریل گڈیاں نہیں رلدیاں۔ نمبر ہو گیا بھالو جاڈو سانجھے۔ چل وی، رانا چاند استاد فاری گجر دا شاگرد ہے، بولیا ہے دھاوا۔ ایس سمیں میدان دے مہر نواز گندرا جی، بہت زیادہ شکریہ۔ مہر نواز گندرا جی، بہت زیادہ شکریہ۔ آ گیا رانا چاند۔ آ دیکھ فخر، فخر۔ آ دیکھ، کر لیا قابو، چک لیا کاشی سندھو دا شیر، چک لیا ہوا دے وچ، رکھ لیا تھلے، بنا لئی پکڑ۔ چل وی رانا چاند، فخر۔ آ دیکھ ذرا سانھاں دے بھیڑ چل رہے۔ اور بھائی بیتدا ہویا سماں، عبدل بہادر رندھاوا جی ایس سمیں چیک کردے ہوئے۔ آ جا وی فخر، آ جا۔ چودھری عرفان اکرم وڑائچ، کنگ آف کیلگری، حاجی خورشید عالم سندھو صاحب کو اپنا انعام لے لیا۔ بنٹو جٹ۔ نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں۔ ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا اپنیاں یاراں دا۔ پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ بنٹو جٹ، مدثر جادوگر۔ آہ دیکھ ہے مدثر جادوگر مچھو، پوائنٹ ہو گیا بنٹو دا۔ بنٹو آ جا۔ چودھری کامران مان صاحب کول اپنا انعام لے جا۔ چودھری کامران مان صاحب کول اپنا انعام لے جا۔ ہائے، ہائے، ہائے۔ جیویں بنٹو۔ ایدھرلے پاسے کبڈی فیر پائے گا نوجوان، نام ہے شاہد پترا۔ آؤ پھلاں وانگوں چمکدا ہویا شریر، ایدھر دیکھ، ڈکن دی کر رہیا کوشش، لیکن نمبر ہو گیا۔ آئے شاہد پترا، ایدھر آ پترے، ایدھر آ۔ نوجوان شاہد پترا، نیو ولی سنگھ ساؤنڈ سسٹم، بڑی مہربانی، اچھی آواز مہیا کرتے، شکریہ، مہربانی۔ کبڈی دا عشق یوٹیوب چینل، پنجابی لہر سپورٹس نواں لاہور، thank you, مہربانی۔ اودھر ساڈے آؤ میاں وسیم the channel, ایدھر دیکھاں گے سردار عبداللہ ڈوگر، ساڈے کیمرے والے، ایہناں دا تہہ دل توں شکریہ، جیہڑے باہر دے دیساں دے وچ وی کبڈی وکھا رہے نیں۔ لائیو کوریج مسلسل 5 گھنٹے توں ساڈے نال۔ نمبر ہو گیا سردار عبداللہ ڈوگر نے۔ ایس ویلے سانجھے پنجاب کبڈی کلب واسطے، عرفان وڑائچ صاحب واسطے، منڈ صاحب واسطے، حاجی خورشید عالم سندھو صاحب واسطے نمبر دا کیتا وادھا۔ کبڈی پائے گا رانا بالو۔ ایدھرلے پاسے 98 والا چودھری شاہد اقبال جٹ، چودھری بابر سلطان گجر۔ ہمیں اور جینے کی چاہت نہ ہوتی اگر تم نہ ہوتے۔ اگر تم نہ ہوتے۔ واہ، واہ۔ ذرا رانا ثقلین تیار بر تیار۔ سانجھے پنجاب ولوں بول دتا دھاوا۔ سوہنا سوہنا ساٹواں شریر منڈے دا، محنت مار مار کے کمایا ہویا شریر رانا ثقلین۔ اور چار سٹاپر دیکھ ذرا، مزمل سندھو اور مدثر مچھو، دوویں شیر دل دے شیراں نے نکراں ملیاں ہوئیاں، کونجاں ملیاں ہوئیاں۔ مزمل سندھو دے نال۔ آہ دیکھ بھائی دیکھ، صدقے، صدقے۔ بہت ودھیا پوائنٹ جیہڑا اپنی کلب دے کھاتے رانے ثقلین نے جوڑیا۔ آ جا ثقلین، اپنا انعام وی لے جا۔ چودھری کامران منڈ صاحب، چودھری ساجد وین صاحب کولوں۔ علیم گجر میدان دے وچ، بول دتا دھاوا۔ آہ دیکھ ذرا، کہندا جدوں سجدا ہے کوڈی دا میدان، تاں سیر سیر لہو ودھدا، کچھے پاؤندے جد گبھرو جوان، تاں سیر سیر لہو ودھدا۔ آہ دیکھ ذرا، عبیداللہ سنگھیڑا، سانجھا پنجاب کبڈی کلب ولوں، اور علیم گجر، علیم گجر استاد فاری گجر دا شاگرد ہے۔ استاد فاری جی، محنتاں بولدیاں، محنتاں مونہوں بولدیاں۔ آہ دیکھ ذرا، عبیداللہ سنگھیڑے نے بھر لیا لک، رکھ لیا تھلے، تے اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ ایدھر عبیداللہ سنگھیڑا، دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ جی، آیا ایدھرلے پاسے شیش ناگ کہ لنگھدے اج نوں کل بنانا چاہنا واں، جگ توں وکھری گل بنانا چاہنا واں۔ آئے ہائے، جتھے ماریاں کئی متھے ول آؤندی اے، اس بنجر وچ ہل چلانا چاہنا واں، اس بنجر وچ ہل چلانا چاہنا واں۔ چودھری وارث گجر صاحب، تہاڈیاں فرمائشاں اسیں انشاءاللہ تعالیٰ پوریاں کراں گے۔ میچ اک اترے تاء تے جا رہیا ہے۔ جناب دے ولوں سپیشلی چودھری وارث گجر صاحب ولوں 1000 روپیہ، چودھری صفدر گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. لو، ایدھرلے پاسے رانا، آہ کہندے منڈا، رانے شازل دا ویر، رانا چاند، چاند نے ماریا ٹچ۔ آہ دیکھ ذرا، رانے چاند نے ماریا ٹچ شہروز نوں۔ رانا چاند، ایہہ استاد فاری گجر دا شاگرد منڈا۔ آہ دیکھ شہروز ویر گیا۔ چل وی شہروز، پر چاند پوائنٹ the کردا ہے وادھا ایس سمیں اپنی کلب دے کھاتے۔ آہ دیکھ ذرا، طلحہ گجر آ گیا کہ ہر شے بھل جے تینوں بیبا، دیکھیں رب دی ذات نہ بھلے، تے نسلاں اتے گل مکدی اے، دیکھیں ایہہ گل بات نہ بھلے، تے رب تاں مہراں کردا ہی رہندا، پارس بندیاں اتے، بندہ اوہی ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ جی، کہ چار کریندے دو توں گئے آں، نالے چن دی لو توں گئے آں، پنڈ دا کچا گھر کی چھڈیا، مٹی دی خوشبو توں گئے آں۔ کبڈی پاؤن دے واسطے فیر ایدھرلے پاسے شاہد پترا، دیکھاں گے پترے دی پئی ہوئی ریڈ۔ آہ دیکھ منڈے نے پٹ پھڑن دی ٹرائی کیتی، آؤ چڑھیا، آئے ہائے، لو کہندے منڈے نے گٹ وی پھڑیا۔ اودھرلے پاسے قینچی دے وچ آیا ہویا لک، چمکدا سریر، اودھر آخری لمحات تے چلدا ہویا میلہ۔ آؤ دیکھ، باہر سٹیا، نمبر ریڈر دا۔ ہائے اوئے۔ تیری خیر او پتریا، ہائے او کینیڈا آلیا، ایدھر آ، ایدھر آ کینیڈا آلیا شیرا، ایدھر آ، تیرا انعام بندا اے۔ چک کے باہر سٹیا نمبر، او تیریاں خیراں۔ واہ، پترا راضی اے، اپنے علاقے دے وچ کھیڈ رہیا نا۔ پترا کہندا، میری نچدی جوانی پباں بھار سجنا۔ ایہہ پباں بھار جوانیاں ایویں نہیں نچدیاں، ایہہ ساجرے اٹھ کے محنت مارنی پیندی اے، عشاء پڑھ کے سونا پیندا۔ جیہنے ساری رات موبائل چلاؤنا اے، پباں بھار جوانی نہیں نچدی، کڑلاں ای پیندیاں ہوندیاں۔ آہ دیکھ لے، اوہ دیکھ، امجد ہرل، عرفان مانے جٹ لدھیانوی دا شاگرد اے، امجد ہرل۔ آہ دیکھ، ٹکر تاں تگڑی ہوئی اے، پر پوائنٹ امجد ہرل جوڑدا ہویا ایس سمیں سانجھا پنجاب کبڈی کلب دے کھاتے۔ اگلی ریڈ تے راجپوتاں دا پت بھالو، رانا بھالو۔ بول دتا دھاوا چودھری شاہ جٹ صاحب، رانا شہباز صاحب، چودھری حنیف جٹ گجر صاحب، جناب چودھری بابر سلطان گجر، چودھری ساجد گجر، ایس کے ہاؤس والے، انملے یاراں نوں سلام اے۔ چودھری ساجد گجر صاحب، انملے یاراں نوں سلام۔ آہ دیکھ ذرا، آ گیا رانا بھالو۔ آہ دیکھ، وچالیوں لگا میاں مقدس، پر پوائنٹ ایس ویلے رانا بھالو جوڑدا ہویا۔ آؤ رانا بھالو، نمبر دا کیتا وادھا کہ تلیاں تے اسمان ترن نوں کیہدا جی نہیں کردا، ویہڑا خوشیاں نال بھرن نوں کیہدا جی نہیں کردا۔ ایہہ ویہڑے خوشیاں نال بھردے بھرے تاں جاندے نیں جے خوشیاں ونڈیے تے تاں واپس آؤندیاں نیں۔ چودھری صفدر گجر صاحب، سانوں علاقے نوں تفریح بخشی، جناب دا شکریہ، مہربانی۔ رانا ثقلین نمبر کیتا اپنی ٹیم دے حصے۔ آؤ کہندے نمبر، لالے عبیداللہ والا سٹائل اے منڈے دا، نمبر ہو گیا ریڈر دا۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا پھر رانا چاند۔ ایدھر چاند، چاند آیا، تیریاں خیراں۔ ایدھر دیکھاں گے چاند، قد چھوٹا تے کم چوکھا۔ ایہہ پارس دے قد دا منڈا ایس ویلے رانا چاند۔ ویکھاں گے بلے بلے ہوئی پئی اے۔ آؤ دیکھو کہ شکلاں خدو خال گواچے، پل دا ہاسا لبھدے ارشد، خبرے کنے سال گواچے، خبرے کنے سال گواچے۔ نمبر ہو گیا رانے چاند دا۔ کبڈی پائے گا پھر نوجوان طلحہ گجر۔ طلحہ گجر دا بولیا ہویا دھاوا۔ دیکھدے کیہڑا اگے ہوندا اے، کیہڑا طلحہ گجر نوں اس اڑیل بیٹھکے نوں نتھ پاؤنے دی کوشش کردا اے۔ جادوگر نال پنگا ہو گیا۔ مچھو جادوگر، یورپ دی دھرتی تے بلے بلے کراؤنے والا منڈا، پر پوائنٹ ایس سمیں ریڈر دے کھاتے کہ جیہڑی راہ وچ دھوکا دے جے، گڈی نہیں اوہ گڈا ہوندا۔ کلیشی بندے دا تے گھر دے اندر باہر پھڈا ہوندا۔ تے قداں یا فیر عمراں دیکھ کے پارس بٹ تاں چھوٹ نہ منیں، وڈا اوہی ہوندا جیہڑا کماں دے نال وڈا ہوندا۔ جی۔ اگر قداں تے گل ہوندی نا تاں اونٹ شہراں دے مجسٹریٹ ہوندے آ۔ بالکل، جداں کہیا نا کہ چھاں کر کے دو، ایدھر آ بھائی پترے، ایدھر آ۔ واٹر بریک جی۔ چھاں کر کے دودھیاں چھلیاں تے دھپاں چڑھن تاں چھیجے لڑدن۔ میدان جاگیر نہیں، بالاں دی جنگ مرد بھیجے لڑدن۔ بھاویں حقے تے سونا جڑدے وتیے، اگ نال ہویجے لڑدن۔ قد کاٹھ تاں فقط وکھاوا ہوندا، وچوں صدق کلیجے لڑدن۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ ادھرلے پاسے چودھری صفدر گجر صاحب، محمد خان ڈاہا اسلام آباد توں، مینوں لگدا ایہناں واپس ٹر جانا، ہے نا؟ اوتھے ٹر جانا۔ اج آئے اسلام آباد توں سپیشل کوڈی واسطے، بھراواں دی موڑی نہیں نا جاندے کہ ویراں جیہی بہار نہیں جگ اتے، سدا ویراں دے نال سرداریاں نیں، پراں باجھ نہ کوئی اڈارے تے ہوندیاں پراں دے نال اڈاریاں نیں۔ تاج تخت میدان تے پڑ میلے، ویراں باجھ نہ دین خماریاں نیں۔ ویراں باجھ تے سجنو کئی واری اساں جتیاں بازیاں ہاریاں نیں۔ یوٹیوب والے۔ اچھا، حافظ صاحب۔ یوٹیوب والے کنے بندے نیں؟ چار۔ چودھری صفدر صاحب کول ہزار ہزار لے، کوئی گل نہیں، دیو یار، اوہ دین لگے۔ چودھری صاحب، آہ یوٹیوب تے جیہڑے لائیو چلان ڈئے باہر دے ملکاں چ، ایہناں نوں جیہڑا 1-1 ہزار روپیہ دتا جائے، ایہناں جرسیاں لینیاں نیں۔ جی۔ اچھا، حافظ صاحب۔ جی، جی۔ مکرم گجر ہوناں ولوں اک فرمائش آئی اے، اجازت ہووے تاں۔ جی، جی۔ پنجاب دی سویر، جی۔ وارث شاہ سرکار رحمت اللہ علیہ نے جیہڑی لکھی اے کہ چڑی چوک دی نال جو ٹرے پاندھی، پئیاں ددھ دے وچ مدھانیاں نی۔ جدوں صبح صادق ہوئی آن روشن، تدوں لالیاں آن چچلانیاں نی۔ کاروبار دے وچ جہان ہویا، چرخے ڈاہندیاں پھرن سبانیاں نی۔ اک ناں اٹھ کے رڑکا پا دتا، اک دھوندیاں پھرن مدھانیاں نی۔ پانی لاؤن نوں کم آ کھوہ جتے، بیٹھے گادھی تے لین چلانیاں نی۔ تے لئیاں کڈھ پرنالیاں ہالیاں نے، جنہاں سیاں بھوئیں نوں لانیاں نی۔ تے شروع حافظاں ورد قرآن کیتا، جنہاں منزلاں ست مکانیاں نی۔ جنہاں منزلاں ست مکانیاں نی۔ لؤ، چاند اپنی کتے منزل نوں پورا کردا ہویا۔ منڈا ہتھ ہی چڑھ گیا، دوویں راجپوت نیں جی۔ رانے نوں رانا، آہ دیکھ۔ رانے پہ رانا، اودھر رانا راشد۔ ایہہ وگڑیاں ٹنڈیاں دا ڈنڈا ویر، ہر بندے نوں لویٹ ویٹ کے رکھدا اے، ایویں نہیں لما کچھا پاؤندا۔ جی ایدھر آ رانا صاحب، ایدھر آؤ، ایدھر آؤ جی۔ رانا راشد۔ ایہدے بارے میں حافظ صاحب کہندا ہوندا، ایہہ کردا ای وڈے جپھے آ۔ واہ، واہ، واہ۔ ریڈر نوں نہیں ایہہ ڈکدا ہوندا رانا راشد۔ صدقے رانا راشد۔ چوہدری صفدر گجر بھائی، کمال اے، اللہ جاندا اے۔ مسلسل انعامات اپنے ایم این اے صاحب دی آمد تے، وڈے انعام۔ اودھر چوہدری وسیم گجر صاحب، thank you. آ گیا منڈا، آ گیا ثقلین راجپوت، نمبر ہو گیا ایس سمیں کیہدا؟ سانجھے پنجاب کبڈی کلب دے حصے اک نمبر دا ہویا وادھا۔ اج دا ایہہ خوبصورت کبڈی دا میلہ، وڈیاں لائٹاں، اینے غبارے۔ کنے ہتھ؟ ہاں، میں ساہواں دی منڈی لائی، لوکی کہن بھکانے آئے۔ بھکانے آئے۔ میں ساہواں دی منڈی لائی۔ آؤ دیکھ ذرا، آ گیا رانا بھالو، رانا بھالو شہروز اک کنی تے، دوئی کنی تے عبید اللہ سنگھیڑا، سانجھے پنجاب والے حاجی خورشید عالم سندھو صاحب۔ آؤ دیکھو، میاں مقدس نے بھریا لک، عبدالوہاب رندھاوا کہندا ڈبل ٹچ، پوائنٹ اے رانے بھالو دا ہویا۔ نہ کھتو نہ کھونڈی، نہ گیند نہ بلا، ساڈی کھیڈ کبڈی، کلے نوں کلا۔ جی، کلے نوں کلا۔ ایدھرلے پاسے آیا، سامنے فیر طلحہ گجر۔ گجراں دی کھیڈ، گجر اتے ہیوی نیں۔ انج سمجھو جیویں اینڈی فلاور تے گرانڈ فلاور نیں۔ ایدھر گجر، اودھر دیکھ، اودھر دیکھ، لگ گیا نا راجپوت۔ ایہہ راجپوت وی پورے فارم چ نیں، تن چار تے راجپوت نیں۔ رانا شہباز صاحب، ایدھر دیکھنا منڈا، فیر اک واری، او تیریاں کھیڈاں، ادھے قد دا منڈا پر پوری ٹرائی پوری۔ ایویں تے نہیں نا، قد کاٹھ دا فقط وکھاوا ہوندا، وچوں صدق کلیجے لڑدے نیں۔ نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی فیر شاہد پترا، کینیڈین منڈا، ایدھر دے کینیڈین بوائے، واہ واہ، صدقے۔ آ دیکھ، چاکلیٹ کلر، نمبر ریڈر دا ہویا، نمبر کبڈر دا ہویا۔ ویکھ تیریاں چالاں، تیری خیر ہووے، نمبر ہو گیا ریڈر دا۔ شاہد پتریا، جو مرضی کر، تیرے دیکھ لے۔ لو، ایدھرلے پاسے ہرل آیا۔ امجد ہرل، عرفان مانا جٹ لدھیانیہ، کپتان دا شاگرد ایہہ۔ آ دیکھ پریس ماریا، پر اگیوں بائی ڈاہڈا ٹکر گیا۔ دیکھ کھچ پٹی اے، چکیا ہوا دے وچ، ڈلٹو لگا ہویا۔ بائی ایہہ ڈلٹو تاں نا میانی والے کپ توں ای بہت تتا ہویا ہویا۔ جیہڑے ریڈر دے موہرے ہوندا، لاک ای لا دیندا۔ نذر ڈلٹو پوائنٹ the کر گیا وادھا۔ نذر ڈلٹو آ جا سٹیج تے۔ چوہدری صفدر گجر صاحب ساڈے چیف آرگنائزر، پردھان جی، مکھ سانبھو، مکھ پربندھک اس میلے دی پگ، چوہدری صفدر گجر صاحب ساڈے سٹیج دی زینت۔ ہانگ کانگ والے رانا بھالو، چل وی ببر شیرا، بول ذرا دھاوا، کہ سر سٹ وڈیاں دی گل سدا منی دی، جواک دی تاں رن دی، آکڑ نہیں نسلے نوں یار نہیں بنائی دا۔ سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی، سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی۔ رانا بھالو چل تاں پت، پتہ لگنا کیہڑا موہرے ہوندا، کیہڑا ڈکدا۔ فخر دی ہک چ ماریا ہتھ اور پوائنٹ the کر گیا وادھا۔ ایس ویلے رانا بھالو بہت ودھیا ٹچ۔ ایہہ پت گروآں دیاں محنتاں جیہڑیاں اوہ بولدیاں میدان دے وچ۔ شاہد اقبال جٹ، آؤ ساڈا یار شاہد اقبال جٹ، ساڈا ساہیوال والا شیر، جیہنے چشتی ورگے، عارف سیال ورگے تیار کیتے۔ لؤ کبڈی پاؤن دے واسطے اج کل رانا شاہ بڑا چڑھیا اے۔ آ دیکھنا اے۔ اور رانا سانبھیو جی، سانبھیو، سانبھیو، سانبھیو۔ آخر میرا خیال لگ گئی۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ اچھا یار، گل سنو، اک واری سارے درود شریف پڑھ دئیے، رات the time اے، اللہ قبول کردا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ تعالیٰ بھائی تہانوں سب نوں سلامت رکھے، خوش رہو، سدا جوانیاں مانو، سدا ماپیاں دے نال ہمیشہ پیار کرو کہ ماں سدا ای چھاں اے جنتاں دی، ابتدا نالے انتہا تائیں۔ پتر ولی وی ہووے نہیں پہنچ سکدا نیک والدہ دی خاک پا تائیں۔ متھا باپ دا چمیے نال الفت سمجھ چمیا کعبے صفا تائیں۔ رب نیڑیوں سنے سردار سائیاں، والدین دی ہر اک دعا تائیں۔ ماپیاں توں ہمیشہ دعاواں لیا کرو۔ کبڈی رانے چاند دی آ گئی۔ رانا چاند، رانا چاند، رانا چاند۔ ایدھر دیکھاں گے رانا چاند، آخری لمحات تے چلدا ہویا کھیڈ میدان دا۔ آئے ہائے، ایدھر کبڈی دا میلہ کہندے آخری لمحیاں تے۔ ایدھرلے پاسے شہروز اے، دھکا ماریا پر پوائنٹ ہو گیا رانے چاند دا۔ استاد فاروق گجر دا ایہہ شاگرد اے منڈا۔ چل وی امجد ہرل اے، گرو جنہاں دے ٹپنے تاں چیلے جان شڑپ اے۔ ایہدے گرو دا بہت وڈا ناں اے، عرفان مانا جٹ لدھیانیہ دا شاگرد اے۔ آ دیکھ رانا کامی نے کھچ پٹی اے اور خالہ بدل برانڈ میچ ریفری۔ خالہ بدل کیویں چیک کردا؟ لو جی، میچ مک گیا۔ اچھا۔ ہائے، عرفان وڑائچ۔ چوہدری عرفان اکرم وڑائچ صاحب، کنگ آف کیلگری، حاجی خورشید عالم سندھو صاحب، لو you. Hello ویرے۔ جی مہربانی، شکریہ جی، زندہ باد، thank you. لو جی، مان صاحب۔ مہربانی، تار ڈبل کریو جی، تار ڈبل کریو۔ اوہ ٹرافیاں کتھے نیں؟